میدان عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ، اج the final day اور ساڈے چیف آرگنائزر جنہاں دیاں بڑیاں محبتاں، سرپرست اعلیٰ ملک صابر حسین بٹو، اوہناں دے نال نال جناب چوہدری اویس ورک صاحب، جناب چوہدری وقاص کاشی کالو صاحب، خان پٹھان، اور اوہناں دے نال نال کیتیاں محبتاں ساڈیاں جناب ڈاکٹر عبدالرؤف صاحب، اوہناں دے نال نال وقاص کالو صاحب، اویس ورک صاحب، ملک صابر حسین بٹو صاحب، سردار تسلیم زبیر بٹو صاحب، طیب گورسی صاحب، ہال وکیل سعودیہ، حافظ راشد صاحب، حافظ راشد سلطان صاحب، محبتاں شکریہ، ہال وکیل سعودیہ، اوہناں دے نال جناب فرحان مختار گجر صاحب، اوہناں دے نال نال پریتاں کیتیاں ساڈیاں جناب چوہدری جلیل گجر، ہال وکیل سعودیہ، اسامہ مظفر خان نمبردار صاحب، نعیم غفور گجر صاحب اور منیب چوہدری صاحب، اوہناں دے نال نال ملک ادریس صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور اج دا پہلا مقابلہ 540 سلاماں دی پوتر دھرتی کرمسر بمقابلہ اتحاد کبڈی کلب 50، 5 منٹ دا سماں اور آؤن والے تمام کبڈی پریمیاں نوں انتظامیہ کمیٹی ولوں ویلکم۔ اور میرے کھیڈ میدان دی زینت انٹرنیشنل آفیشل جناب رانا اکرام صاحب، چک نمبر 485، اور بھائی تنویر مغل صاحب، 50 بار دے کے محبتاں دا شکریہ۔ اور میڈیا والے ویراں دا وی شکریہ ادا کراں گے۔ نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، اوہناں دے نال نال کبڈی دا سلطان اور اوہناں دے نال نال کبڈی دے سپر ڈپر کبڈی کھلاڑی آ موسم موچھے ورگے، اج ببر شیر اس دھرتی دے بلال جٹ ورگے، سفیان جٹ ورگے، ایہہ سپر سٹار محبوب کھیل کبڈی دے شیر۔ اور میں اپنی ایہہ سوہنی دھرتی واسطے اک دعا کرن جا رہیا کہ رب کرے اس توں بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیڑا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، ہاسے خوشیاں چاواں کھیڈن۔ ککلی پا کے باہواں کھیڈن، ساہواں دے نال ساہواں کھیڈن۔ رب کرے اس دھرتی مکن، درد دیاں سغاتاں مکن، غم دیاں کالیاں راتاں مکن۔ رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، بس پھلاں دی ڈاہنی ہووے، پیار دی آنی جانی ہووے، ہر کوئی راجا رانی ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ جیہڑا وی کبڈی نال پیار کردا، اگر انتظام چنگا لگا، اک واری تاڑی مارو انتظامیہ کمیٹی واسطے، تاڑی۔ آؤ جی، کرمسر بمقابلہ اتحاد کبڈی کلب 50۔ اور محبتاں دا شکریہ جناب چوہدری اویس ورک صاحب اور زبیر شہری خان صاحب جنہاں دیاں محبتاں اور جناب چوہدری وقاص کالو صاحب جنہاں دا پیار، جنہاں نے اج دے اس کبڈی کپ دا پریتاں ساڈے کیتیاں اور ساڈے سرپرست اعلیٰ جنہاں دے سر تے سہرا اج دے اس کبڈی کپ دا، ملک صابر حسین بٹو صاحب نمبردار، انشاءاللہ چند لمحات توں بعد بن کے میرے کھیڈ میدان دی زینت۔ غلام غوث جٹ، آ جاؤ ویرے ہو۔ اور 143 نوں آؤن والی ٹیم نوں ویلکم کراں گے۔ بھائی طارق جی ویلکم، محبتاں شکریہ۔ اور کوچ جمیل گجر مہربانی، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور میرا ویر زین کبڈی سپر سٹار، باقی جنے وی کبڈی دے ہیرے آ اس دھرتی تے پڑے آ۔ اور ایہہ سوشل میڈیا تے وائرل میرا ویر بدو بندے مار، اوہ وی میرے کھیڈ میدان دی زینت، 84 شمشیر بدو بندے مار، محبتاں دا شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ عتیق کمبوہ اور بالی گجر ببر شیر، سلطان آف سمندری، بھائی بادل دا شاگرد، ایس ویلے کھیڈ میدان دے، محبتاں دا شکریہ۔ آؤ جی، پہلے مقابلے واسطے ٹیماں ہن گراؤنڈے آؤ کہ ویلے دی نماز۔ پانی ہے نہیں؟ آؤ جی ٹیماں، مہربانی۔ چوہدری محمد زین گجر، رئیس اعظم 542۔ اوہ لکھیا ناں، ناں پڑھا لیا ہونا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ صدق اللہ العظیم۔ یزداں قوت پروردگار، شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ تیری بے نیازی دے کم ہن خدایا، جے چاہویں تاں پتھراں دے وچ وی غذا دے چھڑینا ایں۔ تیری بے نیازی دے کم ہن خدایا، جے چاہویں تاں پتھراں دے وچ وی غذا دے چھڑینا ایں، جے پکڑن تے آویں تاں یوسف جیہے شہزادے چھڑینا ایں۔ نہ روزے تے لمیاں نمازاں تے خوش ہے میرے مالک، تیرے در تے صاف نیتاں دی تھوڑ اے۔ کرم چا کریں تاں گناہگار حر نوں توں پاکاں دے گھر وچ پناہ دے چھڑینا ایں۔ یوم دفاع فلڈ لائٹ کبڈی ٹورنامنٹ۔ یار، ایہہ پتہ نہیں ساؤنڈ نوں کی ہویا کھڑا اے۔ صحیح اے۔ اور میرے اج دے چیف گیسٹ ہون گے جناب، محبتاں دا شکریہ، میری یاد مار ہون گے۔ اور محبتاں دا شکریہ، میرے اج دے پہلے سیمی فائنل میچ دے کرمسار بامقابلہ تہاڈے نے جناب چوہدری سیام کچر، چک نمبر 541، پہلے سیمی فائنل دے مکھ مہمان۔ کہ تسی آئے تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاؤندا اے، ساڈے نین پیاسے رج گئے۔ جناب چوہدری سیام کچر چند لمحات بعد بن گے میرے سٹیج دی زینت جناب، اوہناں دے نال نعیم غفور صاحب، محبتاں دا شکریہ، ویلکم زندہ باد جناب چوہدری فیصل کچر۔ آؤ جی۔ اور مہر ارشد فتیال صاحب، اوہناں دے نال نال وی ساڈے چیف گیسٹ ہون گے، مہر ارشد فتیال صاحب، محبتاں دا شکریہ۔ آؤ جی، سار غلام پہنچا۔ ٹیماں ہن آپاں گراؤنڈ لئی۔ اتحاد کبڈی کلب 50۔ ایہہ جی 21 پوائنٹاں دا چھوٹا میچ ہونا، 21 پوائنٹ جیہنے پہلوں کر لئے جت گیا۔ آؤ جی، چھوٹے میچ والیاں 540 سراواں۔ آؤ جی گوسی جی، ٹیماں نوں گیٹ کراؤ۔ غلام غوث، آپاں ویرے ٹیماں۔ آؤ جی، کٹھا کر کے گراؤنڈ آؤ۔ آہ چھوٹیاں ٹیماں، 5 منٹ دا سماں۔ جلد توں جلد دوویں کبڈی کلب گراؤنڈ تے، اور ساڈے ویراں نے سجایا ہے میلہ۔ جناب چوہدری وقاص کالو صاحب، جناب چوہدری وقاص کالو صاحب، اوہناں دے نال جناب چوہدری اویس ورک صاحب اور جناب زبیر شاری خان، محبتاں دا شکریہ، اوہناں دے نال جناب ملک صابر حسین بٹو نمبردار، انشاءاللہ، جنہاں دیاں محبتاں، جنہاں نے لمے چوڑے خرچے کیتے، زبیر شاری خان دے نال رل کے جناب چوہدری وقاص کالو اور جناب چوہدری اویس ورک نال پریتاں کیتیاں سانجھیاں۔ آؤ جی، ٹیماں پہلے مقابلے والیاں ہن گراؤنڈے آ جاؤ۔ کرم سر بھائی شہباز ویرے، کٹ کرا لو ہن۔ سو ودھیا میچ میرے ویرے کھیڈیا جانا تھوڑی دیر۔ ویلڈن زندہ باد۔ اور چک نمبر 202 استاد شاہ دی چھتر چھاویں ٹیم میری کھیڈ میدان زینت، محبتاں شکریہ استاد جی، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ انٹرنیشنل کبڈی فائنل۔ استاد جی گراؤنڈ چ، اک منٹ گراؤنڈ چ۔ غلام غوث جٹ کدھر گیا؟ غلام غوث جٹ، غوثی۔ آؤ جی ٹیماں مہربانی گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ آؤ جی چھوٹے منڈے آ جاؤ یار، ایہہ لیٹ نہ کرو، ویلے دی نماز تے قبیلے دیاں ٹکراں، آکھیا اے وڈیاں مفکراں۔ اور اج دا ایہہ 540 سراواں دا کبڈی کپ نواں لاہور سپورٹس یوٹیوب چینل اور اوہناں دے نال نال پیار کرن گے سانجھا جناب کبڈی دا سلطان، محبتاں دا شکریہ۔ تہاڈا شکریہ، شکریہ، شکریہ۔ آ ساؤنڈ والے بھائی، ادھر آ ساؤنڈ والا بھائی۔ بالی۔ یاد ہو لیندے یار۔ زبیر خان اور چوہدری وقاص کالو دی اکیڈمی کھیڈ میدان دے اندر، تاڑی مارو۔ افتخار گجر اور یاسر وٹو اور بلال اور مدثر وٹو اور صدقے اور سعد گجر، زین جٹ، فیکا گجر۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ٹیم میرے کھیڈ میدان دے اندر 540 سراواں۔ کیا ویکھ تے سہی پت پنجاب دے۔ چھوٹا جابر تے عتیق بھائی ٹیم کول پہنچو، غلام غوث جٹ دی ٹیم کول، اتحاد کبڈی کلب کول۔ چھوٹا جابر، عتیق تے بالی۔ ایہہ ٹیماں کٹاں کرو جی، کرم سر والے بھائی شہباز ویرے کٹاں کراؤ۔ اور میرے سپانسر ویرے جنہاں دیاں محبتاں، جناب، ایتھے رہ بھائی زبیر۔ ویل ڈن جی، زندہ باد، محبتاں دا شکریہ جناب۔ ساڈے سپانسر ویرے جنہاں نے اج دے اس کپ دے وچ پلیٹاں سانجھے کیتیاں جناب، چوہدری فرحان مختار گجر، محبتاں دا شکریہ جناب۔ چوہدری ادریس وٹو حال مقیم سعودیہ، جناب چوہدری طیب قریشی صاحب حال مقیم سعودیہ، اور اوہناں دے نال نال جناب چوہدری نوید اصغر گجر صاحب، محبتاں شکریہ۔ ادریس جٹ، جناب چوہدری امجد جٹ، ویل ڈن، زندہ باد۔ اور اوہناں دے نال نال جناب جہانزیب امجد گجر صاحب، ہاں بھائی راشد گجر صاحب حال مقیم سعودیہ، جناب چوہدری ولید گجر ایڈووکیٹ، اور جناب چوہدری جمیل گجر حال مقیم سعودیہ، جناب چوہدری اویس کالو جٹ، اور جناب چوہدری ندیم برکت گجر صاحب، اور شروت گجر صاحب ساڈے سپانسر ویرے جنہاں نے پلیٹاں سانجھے کیتیاں اج دے اس کبڈی کپ دا، اور اوہناں دے نال نال محبتاں کرن گے سانجھیاں۔ صدقے آفاق وٹو، جناب چوہدری وقاص خان پٹھان، الیاس توبی وٹو، ماسٹر مبشر کسانہ صاحب، ماسٹر بشارت گجر صاحب، عرفان جان صاحب۔ اور جناب چوہدری وسیم عزیز گجر صاحب اور ساڈے سرپرست اعلیٰ ملک صاحب حسین بٹو صاحب جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال، اور زبیر شاری خان صاحب اور بھائی وقاص کالو صاحب، اویس ورک صاحب اور میرا آفیشل چینل، میرے کھیڈ میدان دی زینت جناب تنویر مغل صاحب، 50 بار دے کے محبتاں دا شکریہ۔ اور اوہناں دے نال نال انٹرنیشنل آفیشل جناب رانا اکرام صاحب، چک نمبر 485، ویل ڈن، زندہ باد۔ لو جی، آخری اعلان اے دوناں ٹیماں واسطے، وڈیاں واسطے۔ اور میرے پہلے سیمی فائنل، لو جی، پکوڑے، سموسے، جلیبیاں، ایہہ جیہنے کھانیاں ہون، مہربانی اے، دکان تے جا کھا سکدا۔ بھائی نے سامنے سٹال لایا، چاہ وی جیہنے پینی ہووے پی سکدا۔ اور آؤ جی ٹیماں غوثی، میرے ہن لین نہیں جانا بھائی شہباز۔ اور میرے پہلے سیمی فائنل دے مکھ مہمان ہون گے چوہدری محمد زین گجر، چک نمبر 541، اور جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب اور چوہدری فیصل فاروق گجر صاحب۔ اور بھائی تنویر مغل صاحب 50 بار دے کے اور رانا اکرام صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، اوہناں دے نال کبڈی دا سلطان، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ کرن گے لائیو کاسٹ اج 540 سراواں دا کبڈی کپ۔ آہ پرلے بنے جسمیر، ایہناں نوں پرلے بنے بھیج، جسمیر ببر شیرا، ایہہ پرلے بنے بھیجنے آپاں۔ ایہہ پلیئر پرلے بنے جاؤ۔ ایہہ اتلیاں ٹیماں، صرف 2 منٹ دا سماں، پہلے سیمی فائنل والیاں ٹیماں۔ ایہہ کٹاں کر کے گراؤنڈے آؤ۔ اتحاد کبڈی کلب 50 بمقابلہ 372 کرم سر۔ کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نہ کدی شریک دتی۔ جیکر ماڑے پلیئر توں جت جائیے، سمجھیے کسے جاپھی نے بھیک دتی۔ ددھ ماواں دے جان پھڑ کے، اساں ددھاں نوں کدی نہیں لگن لیک دتی۔ اوہناں جتے نیں ساقی نشان حیدر، جنہاں موت نوں وی لیک دتی۔ آؤ دیکھ، کہندے پنڈ 540 سراواں، پر پوائنٹ کہندے ریڈر دے حصے۔ ایدھروں فیر پائے گا کبڈی 540 سراواں دی دھرتی۔ اور سامنے کہندے رانا سمیر اک کنی دے تیار بر تیار گبھرو۔ اور نال کہندے 2 نمبر تے سب توں سوہنا منڈا، اک ایہدے نال ہوئے گی ٹکر۔ ایس سمیں کیہڑا گبھرو کرے گا کمال؟ اور کیتا ٹچ، پوائنٹ ایس سمیں تنویر مغل دی وسل کے ریڈر دے کھاتے۔ اور میرے پہلے میچ دے مکھ مہمان ہون گے جناب چوہدری محمد حسین گجر، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب، چوہدری فیصل فاروق صاحب۔ ایدھروں فیر کبڈر۔ اور کہندے بلال چیتا، اور کبڈر جناب بلال چیتا، اور لگا جاپھی نکا پھڑ لیا گدھا، کیہا کھلار جاوے تے دل دیندے نیں، لاٹاں دے وچ فیر ڈھل دیندے نیں۔ دیکھ پنجاب دے منڈے پارس غصہ کردے تے چھل دیندے نیں۔ او دیکھ لیا چیتا، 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 چیتا۔ 25، 26، 27، 27 سیکنڈاں واپسی پوائنٹ the کیتا وادھا۔ کبڈی سامنے آ یاسر وڈیو لگا ای راجپوت رانا سنی۔ تاڑی مارو یاسر وڈے واسطے۔ ایہہ پیسے تینوں سویرے دینے نا۔ ایدھروں فیر پائے گا کبڈی سامنے چار جاپھی 540 اسلامہ دی دھرتی دے۔ آ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ اور لگا ای 2 نمبر توں نکل گیا منڈا ایس سمیں کردا ٹرائی، پر نگا ڈاؤن ٹچ نہیں، اک پوائنٹ ہور ایس سمیں اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اور آن والے تمام کبڈی سپر سٹاراں نوں ویلکم، دل دیاں ڈونگھے تھاناں توں ویلکم۔ پنجاب صابر حسین، ملک صابر حسین وڈو صاحب ولوں، زبیر شہری ولوں، ویس ویرے ولوں اور وکاس کالو ولوں۔ ایدھروں فیر پئی گئی کبڈی اور سامنے چار شیر۔ اور لگا ای کالا شاہ کالا۔ اور لگا ای سپارا۔ آ صدقے، بلے بلے بلے، کہ حسنوں ودھ ادا نئیں چنگی، اینی بے وفا نئیں چنگی۔ ایہہ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نئیں چنگی۔ آ تاڑی مارو، پوائنٹ ایس سمیں آ جاپھی دے کھاتے۔ ایدھروں فیر پا گیا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ آ نثار چٹ، آ سامنے چار شیر، آ شاہ جٹ دیکھدا اے بادل آکھنا، آ پوائنٹ کہندے جٹ دا۔ ہاں، صدقے ایس سمیں میرے ویرے وکاس کالو دا، ایہہ پتر وی میرے کھیڈ میدان دی زینت، محبتاں دا شکریہ۔ ایہدا ناں دس دے، مڑ کے رہ جاندا کاشی ایہہ۔ ایدھروں کبڈر کہندے یاسر وٹو، اور لگا ای رانا سمیر۔ اک بنے یاسر وٹو، اک بنے رانا سمیر۔ بلے بلے بلے، کہ پتہ نئیں لگیا پل وچ گھاٹے وادھے دا، ایویں ہو گئے ہلدے دور جیویں بارڈر واہگے دا۔ آ صدقے تہذیب کالو، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، محبتاں شکریہ تہذیب کالو، ویلڈن، زندہ باد۔ اور کہندے چیتے دی پئی ہوئی کبڈی، اور میرے ویراں دیاں محبتاں زبیر شہری خان، اویس ورک، وکاس کالو، جناب ملک صاحب حسین بٹو۔ شاہ زین خان، محبتاں شکریہ شاہ زین خان جی، ویلکم۔ خان کبڈی کھیلتی ہے، اذان ہو۔ تے اپنا نام لئی جانا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے منڈا فیر وچ میدانے، پنڈ 540 سرابا۔ او سامنے اسلم، آ دوسری کنی سمیر، او دیکھ لگا رانا مادو دا ویر۔ او بلے، کہ متراں دا ڈھول چمارے کھڑکے، نمبر نہیں دینا، لے جا متراں ورگے۔ ایس سمیں دے تہذیب کالو شرجان خان صاحب ولوں۔ ایدھر آؤ، ایدھر آ جاپھیا۔ کوئی نہیں۔ کیہنوں؟ لو جی، اگر زین جٹ دو جپھے مارے، شہری خان ولوں 500، اک واری تاڑی مارو۔ اور نثار چٹ۔ سامنے چار جاپھی تیار بر تیار۔ تے پائی ہوئی کبڈی۔ اگر زین جپھے دو مارے، 500 شاہ رخ خان ولوں دتا جانا، اویس وِرک ولوں وی انعام دے کے لے کے دینا تہانوں میں تہذیب کالو صاحب ولوں۔ آر چھوٹے چھندے شاہ زیب خان آ، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈر زین خان، ایہہ تیرے دو جپھیاں دا 500 شاہ رخ خان ولوں۔ آ دیکھدے آں، آ کیہڑا منڈا کرے گا ٹرائی، کیہڑا کرے گا بلے بلے۔ اور لگا جاپھی، کیہڑا لگا؟ اور لگا ای یاسر، اک واری تاڑی مارو، پنڈ 540 سراواں۔ آ تاڑی مارو یار صدقے۔ آ بلے، آ تہذیب کالو لیندا پیا چس۔ ایدھر آ تہذیب کالو کول، آ شہزاد شاہ زین خان، ایدھر آ یار، انعام لے کے دواں شاہ زین خان توں، تہذیب کالو کول۔ لو جی، آخری اعلان آ اتلیاں دوناں ٹیماں واسطے۔ ایہہ انعام لے لے ببر شیرا، اپنا انعام آ دوناں کول، تہذیب کالو کول آ شاہ زین خان کول۔ آ گیا کبڈی پان واسطے منڈا فیر۔ او سامنے دیکھ رہیا ایس سمیں، او نعیم جٹ، او صدقے تاڑی مارو جٹ واسطے، او نچدا ٹپدا۔ آ تہذیب کالو کول انعام لے ببر شیرا، تہذیب کالو کول اپنا انعام لے بوٹیاں توں۔ شاہ زین خان۔ لو جی، طاہر، چک نمبر 373، کرم سر طاہر جٹ کبڈی کلب، محبتاں دا شکریہ بھائی شہباز جی۔ ٹیم گراؤنڈ لے بھائی طاہر، ویرے ہن ٹیم گراؤنڈ لے، مہربانی۔ کرم سر دی ٹیم گراؤنڈ آ بھائی شہباز جی، محبتاں شکریہ۔ اور صدقے پورا پنڈ ہی لگ گیا۔ آ پوائنٹ کہندے زہر جٹ دی جسے کہ ریڈر دے کھاتے۔ اور سجایا ساڈے ویراں نے میلہ، جناب کری اویس وِرک، جناب کری وقاص کالو، اور زبیر شاہ رخ خان، اور ملک صاحب اور حسین بٹو، جنہاں دیاں پریتاں۔ آ گیا کبڈی پان واسطے منڈا فیر وچ میدانے، جناب کری اویس کالو، اوہناں دا وی پیار۔ اور صدقے، اور لگا ای رانا سمیر، اور صدقے رانے بھادو دا ویر کردا ٹرائی، اور تاڑی مارو، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ ایہہ زین خان اگر جپھے مارے، 500 شاہ رخ خان ولوں۔ پے گئی آ کبڈی کھیڈ میدان دے اندر۔ آؤ جی وڈیاں ٹیماں، مہربانی، عوام اس توں زیادہ صبر نہیں کر سکدی۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈ اتے جلد توں جلد۔ آؤ جی، آؤ صدقے، آؤ لگا، لگدا خان لگا۔ اور سعد گجر لگے صدقے۔ اور جناب چوہدری اویس وِرک صاحب ولوں میرے واسطے۔ یاسر وٹو دا ہر جپھا عمران جٹ ولوں 500 دا۔ اک واری تاڑی مارو، یاسر وٹو، تیرا ہر جپھا عمران جٹ ولوں 500 دا۔ آؤ جی ٹیماں، بھائی شہباز، بھائی طاہر یار، اس توں بعد زیادہ صبر نہیں کر سکدے۔ یاسر، تیرا پتر ہر جپھا عمران ولوں 500 دا، میرے کول آ گئے تیرے پیسے۔ اور زین خان، تیرا شاہ رخ خان ولوں 500 دا ہونا۔ اور تہذیب بھائی ولوں وی پیسے ہونے آ۔ اویس لکھیا۔ اور جناب چوہدری اویس کالو جی، محبتاں شکریہ۔ ایہہ ساڈے سپانسر وی آ، میرا ویر اویس کالو، ایہہ جنہے محبتاں سانجھیاں کیتیاں زبیر شاہ رخ نال، جناب چوہدری وقاص کالو نال، چوہدری اویس وِرک نال۔ آ جناب چوہدری اویس وِرک جی ویلکم، محبتاں شکریہ، اویس کالو جی ویلکم۔ آ یار، اگر جپھا مارے نا یاسر، ایہہ 500 تیرا میرے کول پتر آ گیا۔ آؤ، ایہہ کیہڑا منڈا لگ گیا؟ آ تاڑی مارو، عمران جٹ ولوں 500، پر میں کہیا نہیں، لینے نہیں میں۔ آ صدقے تاڑی مارو، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ ایہہ زین خان، تیرا وی پت 500 شاہ رخ خان ولوں، جدھر کو وی جانے پیسے گھر نوں ہی جانے آ۔ ایدھروں فیر پائے گا کبڈی وچ میدانے۔ لو جی، زین جٹ جنیاں کبڈیاں کلیئر کرے، اونے 100۔ اک واری تاڑی مارو میرے ایہناں ویراں واسطے، چوہدری عمران جٹ واسطے، زبیر شاہ رخ واسطے، چوہدری اویس وِرک واسطے، وقاص کالو واسطے اور تہذیب کالو، آ شاہ زین خان، صدقے خان، ایہہ پیسے وی دے کسے نوں۔ چل وی آ گیا کبڈی پان واسطے منڈا فیر وچ میدانے۔ آ نثار جٹ، آ چار جاپھی مورے، آؤ لگا ای فیر منڈا۔ پر اوہنے کہیا ڈاؤن ڈاؤن، آؤ بھائی شہباز، بھائی طاہر یار، عوام اس توں زیادہ صبر نہیں کر سکدی۔ اور جناب چوہدری اویس کالو جی ویلکم، محبتاں دا شکریہ۔ ایہہ پیسے میرے کول آ گئے آ۔ ایہہ چوہدری یاسر، تیرے پیسے میرے کول آ گئے، چوہدری عمران جٹ ولوں، پر جپھا لا، او صدقے۔ ایہہ پیسے، او صدقے رانا سمیر، ایہہ 100 خراب کر رہیا گبھرو دا۔ او تاڑی مارو، او بلے۔ اور رانا سمیر پوائنٹ the کیتا وادھا۔ لو جی، ٹیم ایس سمیں گراؤنڈ دے وچ ہوئے گی۔ اتحاد کبڈی کلب پنجاب، میرے ویرے غلام غوث جٹ دی چھتر چھاویں، ایہہ سمندری دی منی پرمنی اکیڈمی ویٹاں دا مہان کوچ ایس سمیں اپنے گبھرو لے کے آ گیا کھیڈ میدان دے اندر۔ اور صدقے، اور صدقے زاہد جٹ دی وسل کے پوائنٹ the کیتا فاتح۔ لو جی، ٹیم ایس سمیں کھیڈ میدان دی بنے گئی زینت اتحاد کبڈی کلب پنجاب۔ اور صدقے غلام غوث جٹ دی چھتر چھاویں، اک واری مارو تاڑی۔ اتحاد کبڈی کلب پنجاب، سب توں اگے چھوٹا جابر، اڈا 45 پل۔ اور صدقے نال میں ویکھ رہیا رانا یونس اور پنڈ 50 ڈھابے اور رانا مصعب اور پنڈ، آ جاؤ یونس، اگے کی شاٹ ہے کہ گراؤنڈ۔ اور صدقے تاڑی مارو، صدقے چھوٹا جابر، رانا یونس، اور صدقے رانا مصعب، اور صدقے اور رانا شرود، پنڈ 85 ٹوبے دی دھرتی صدقے، اور صدقے رانا اور نال نال کہندے ناصر جٹ، احمد ببر شیر، فیصل کمانڈو اور رانا اذان، اور ویل ڈن زندہ باد۔ ایس سمیں وسیم ملی، صدقے عامر مہر، ویل ڈن زندہ باد، اور کاکا بھمی پوریا، اور رانا احمد، بالی گجر، صدقے ویل ڈن زندہ باد، اور ٹیم کمبوج، واری تاڑی مارو۔ ایہہ منی پرمنی اکیڈمی اتحاد کبڈی کلب پنجاب، ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت، پہلا سپر سیمی فائنل، ایتھے پائی گئی کبڈی فیر وچ میدان دے۔ اور نثار جٹ، سامنے، صدقے، پوائنٹ the کیتا فاتح، اپنی ٹیم واسطے اک پوائنٹ ہور جوڑیا۔ لو جی، ٹیم آ گئی اتحاد کبڈی کلب پنجاب۔ جیہڑا وی کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو۔ ودھیا منڈے، ایہہ پورے پنجاب توں سائیڈ گبھرو نے اکٹھی کیتی آ، غلام غوث جٹ دیاں محبتاں۔ ایہہ جیہنے اور لگا ای فیصل۔ صدقے پر پوائنٹ کہندے تنویر دی وسل کے ریڈر دے۔ آؤ جی بھائی کرم سر والیو۔ زین جٹ جنیاں ریڈاں کلیئر کرو، چودھری عمران جٹ ولوں اونے 500 ہونے آ۔ زین جٹ جنیاں ریڈاں کلیئر کرے، اونے 500۔ اور لگا ای 2 نمبر دے گبھرو ایس سمیں کردا ٹرائی، 3، 540 سراواں، بلے۔ ایدھروں آواں تے ایدھر نوں جاواں، اوہ پوائنٹ the کیتا وادھا۔ اور نواں لاہور سپورٹس یوٹیوب the channel, محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال کبڈی دا سلطان۔ آؤ دیکھ ایدھروں کی بن گیا، بلے، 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 مارو تاڑی۔ آؤ دیکھ لگا جاپھی، ایویں ہو کے لگا چیڑا، جیویں دند نوں لگا ہوندا کیڑا۔ اور آؤن والے تمام مہماناں دا شکریہ ادا کراں گے۔ جناب زبیر شاری خان صاحب ولوں، اویس میرے کولوں وقاص کالو ولوں، اور جناب ملک صاحب رسان مٹو، اور ویل ڈن جناب چودھری اویس کالے دی ویلکم، محبتاں دا شکریہ۔ آؤ جی ٹیم کرم سر والیو، اس توں زیادہ تے نہیں بھائی شباز یار، ہن صبر۔ بھائی طاہر، ایہہ لیٹ نہ کرو۔ اور میرے اج دے پہلے میچ دے مکھ مہمان، او صدقے جاپھی لگ گیا۔ آ بلے، ایس سمیں کردا گبھرو ٹرائیاں۔ آ پوائنٹ دیکھدے آ، نثار جٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا، کیتا گبھرو نے وادھا۔ جناب چودھری محمد حسین گجر، پنڈ 541، جناب چودھری نزاکت گجر مار، ارشد فتیانہ صاحب، جناب چودھری فیصل فاروق گجر، ویل ڈن زندہ باد۔ ادھروں کبڈر، پنڈ 540 سراواں، چار چپ، او لگا ای رانا سمیر، پر ڈبل نظر آن گے، ادھر وی دیکھو۔ آ صدقے تنویر مغل 50 بار دے محبتاں شکریہ۔ اور رانا اکرام صاحب 485 ویلکم، اوہناں دے نال نال کہندے بھائی صاحب چٹ آ گئی 373۔ کرم سر مہربانی۔ ایہہ ٹیماں ہن کی کر رہا بھاجی، طاہر کو دیگاں سکنیاں پینیاں۔ لو جی، جیہڑا منڈا نواں ہویا، اوہدا ویٹ کیتا جانا اے۔ کمیٹی ولوں اعلان کیتا جاوے کہ جیہڑی ٹیم دا منڈا نواں ہویا، اوہدا وزن بھاجی کیتا جانا۔ اور میرا ویر عدنان بٹ، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی یارو۔ ایدھروں آؤ جی کرم سر والے، بھائی طاہر یار، کی کرنا بھائی شہباز؟ اور صدقے لگا ای راجپوت چھڑ گیا، تاڑی مارو یار رانے سمیر واسطے صدقے۔ اور رانے مدثر دا کہندے راشد مولے دا شاگرد، اور رانے مادھو دا ویر، پوائنٹ the کیتا وادھا۔ ہیلو۔ آؤ جی آؤ، ایہہ ہن ٹیم گراؤنڈے والے، کرم سر مہربانی۔ ایہہ ٹیم گراؤنڈے تے جلد توں جلد۔ ایس سمیں ودھیا مقابلہ۔ ایدھروں فیر کہندے جاپھی لگ گیا، 540 سراواں والا منڈا، تاڑی مارو اس گبھرو واسطے۔ آ صدقے گجرا، کہ ایدھر آ، او تہذیب کالے توں تینوں انعام لے کے دیواں۔ آ شہزین خان صاحب ولوں وی انعام، محبتاں دا شکریہ۔ لو جی، افتخار افی، ایہہ جنیاں ریڈاں کلیئر کرے، اونے انعام دتے جان گے۔ عمران جٹ ولوں صدقے محبتاں، شکریہ جناب چودھری عمران جٹ، میرے ویر دیاں محبتاں۔ آؤ دیکھ ایدھروں، ایس سمیں اک انک دا ہور کیتا وادھا کہ باپو اج توں ہے دارو نہ چھڈی تے مجھ کلے ہور بنھ دین۔ کھیڈ کے وکھاواں کبڈی۔ آؤ جی کرم سر، مہربانی، ٹیم گراؤنڈے آوے۔ آؤ صدقے ببر شیرا، اک انک دا ہور کیتا وادھا۔ اور جناب دے محبتاں دا شکریہ، میرا ویر چودھری اویس ورک، زبیر شاری خان، وقاص کالے صاحب اور ساڈے سرپرست اعلیٰ ملک صاحب حسان بٹو، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر پائے گا گبھرو کبڈی کھیڈ میدان دے اندر۔ آؤ صدقے، میں ویکھ رہیا کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ اور نعیم جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہر جیٹھ دا پٹ کی ہوندا۔ تاڑی مارو، پوائنٹ نعیم جٹ دا۔ لو جی ٹیم آ گئی اے 372، کرم سر۔ آ بھائی طاہر جٹ، بھائی شباب ہوراں دی چلدے چاہنے۔ صدقے آ گیا بلال جٹ، آ اویس بھمی والا ببر شیر، آ صدقے ڈھولا سپا والا، اور رائے ونڈ دی دھرتی، صدقے نال آ گیا لڈو پتی، آ صدقے شیلا مہر، آ شان سیال دا شاگرد، آ مانی جٹ، آ صدقے سپا والیا، ویل ڈن زندہ باد، ڈھولا سپا والا، رائے ونڈ لاہور، محبتاں شکریہ۔ اور بھائی بابر جی ویلکم، محبتاں شکریہ، میرا ویر جلندھر دی دھرتی صدقے، اور نال نال ببر شیر دلہ بھی گیا۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں 373، کرم سر۔ ایہہ نویں بندے اپنا وزن کرانا، نویں بندے کنڈ تے آنا۔ ایہہ نویں بندیاں نے بھائی اپنا وزن کرانا، مہربانی۔ لو جی، جیہڑے نویں پلیئر آئے آ، مہربانی کنڈے تے آؤ۔ پتہ نہیں میرے کول۔ کتھے دا؟ بھائی ویس نے مینوں پھڑایا ای اے۔ بھائی جی سفیان میرا ویر لائٹنگ والا، مہربانی، مینوں جنریٹر والا بلا رہیا، سفیان لائٹنگ والا۔ اور محبتاں شکریہ میرے سپانسر ویرے جناب چودھری فرحان مختار گجر صاحب، چودھری اویس وٹو صاحب، حال مقیم سعودیہ جناب چودھری طیب گورسی صاحب، اور نوید اصغر گجر صاحب، ادریس شاہ صاحب، جناب چودھری امجد چاٹ، جہانزیب امجد گجر صاحب، ویل ڈن زندہ باد، حافظ راشد صاحب، حال مقیم سعودیہ جناب چودھری ولید گجر ایڈووکیٹ، جناب چودھری جمیل گجر، حال مقیم سعودیہ جناب چودھری اویس کالو جٹ صاحب، ندیم برکت گجر صاحب، اوہناں دے نال نال جناب شروز گجر جنہاں دیاں محبتاں، اوہناں دے نال نال جناب آفاق بٹو، وقاص خان پٹھان، الیاس توتی بٹو، ماسٹر مبشر کسانہ صاحب، ماسٹر بشارت گجر صاحب، عرفان جٹ صاحب، وسیم عزیز گجر صاحب، اوہناں دے نال ملک صاحب حسین بٹو، ساڈے سرپرست والا، اوہناں دے نال نال شاری خان صاحب، اوہناں دے نال نال جناب عباس ورک صاحب، جناب چودھری وقاص کالو صاحب، جنہاں دیاں پریتاں ودیش کبڈی کپ دا۔ اور میرے اج دے پہلے میچ دے مکھ مہمان ہون گے جناب چودھری محمد صاحب گجر، پنڈ پنج سکھ دا، جناب چودھری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب۔ ہاں جی، گراؤنڈ ویرے آپاں کلیئر کریے۔ ایہہ میچ کہندے آخری پلاں تک تتا کھیڈیا جانا۔ سو ودھیا مقابلے دی شروعات کھیڈ میدان دے اندر۔ اور محبتاں دا شکریہ میرا ویر کوچ جمیل گجر، پنڈ 85 ٹوٹے دی دھرتی، ویل ڈن، زندہ باد۔ اور آن والے تمام سجناں متراں بیلیاں دا انتظامیہ کمیٹی ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اج دا پہلا سپر سیمی فائنل 540 سراواں دے کبڈی کپ دا، کہ مچھاں چنگھدے کھان میدان گبھرو، کھیڈدے کبڈیاں ڈنڈ بیٹھکاں کڈھدے، جیندے رہن ماواں دے پت سوہنے، کھیڈ میلے پنجابیاں دے سدا رہن لگدے، کھیڈ میلے پنجابیاں دے سدا رہن لگدے۔ آ بھولا گجر اگر 70 والا آیا تے مہربانی، اوہ رابطہ کرے بھولا گجر۔ ایس سمیں ودھیا پہلا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر 540 سرہاواں دی پوتر دھرتی تے شروع ہون جا رہیا میرے ویرو۔ عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ the final day. چک نمبر 371، کرمسر طاہر جٹ کبڈی کلب۔ بھائی شہباز ہوراں دی چھتر چھاویں، بھائی طاہر ہوراں دی چھتر چھاویں ٹیم میرے کھیڈ میدان دی زینت۔ مد مقابل اتحاد کبڈی کلب پنجاب، غلام غوث جٹ دی اکیڈمی۔ ایس سمیں دونیں ٹیماں میرے، جیہڑے نویں منڈے، وزن ہو گیا بھا جی۔ بھولا گجر اگر اعلان سندا میرے کول، بھولا 70 والا۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ اور سجے کھبے میدان عبدالرحمان شہید میموریل کبڈی کپ کہ جیکر بندہ جینا سکھ لے، مر کے وی نہیں مردا، اور اک دن سب نے مر جانا، مریاں بعد وی نہیں سردا۔ اور میرے اج دے پہلے سیمی فائنل دے چیف گیسٹ ہون گے جناب چوہدری محمد حسین گجر، پنڈ 541 دا، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب، جناب چوہدری فیصل فاروق گجر۔ اور دوسرے سیمی فائنل دے مکھ مہمان ہون گے مہر سمار لیاقت وسنی صاحب۔ اور فائنل میچ دے مکھ مہمان ہون گے سردار تسلیم زبیر بھٹی صاحب ایڈووکیٹ، اوہناں دے نال جناب ملک ذوالفقار بھٹی صاحب، عمید برائے قومی اسمبلی، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال ملک صابر حسین بھٹی نمبردار صاحب۔ ایہہ چند لمحات توں بعد بنن گے میرے کھیڈ میدان دی زینت، محبتاں دا شکریہ۔ کبڈی بھا جی شروع کرائی آپاں۔ سو ودھیا مقابلے دی شروعات ایس سمیں کھیڈ میدان دے اندر ہون جا رہی آ۔ ایہہ دوناں ٹیماں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا۔ میں تے رانا اکرام جی آپاں شروع کرا دئیے۔ ایہہ اتلے لین والیاں ٹیماں وی تیار رہو۔ 202 بمقابلہ نظر ڈوگر کبڈی کلب۔ ایہہ ٹیماں وی تیار رہن ہاف سمیں دے وچ وچ۔ سو ودھیا پہلا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر اتحاد کبڈی کلب پنجاب بمقابلہ 372 کرمسر۔ ٹھیک اوئے، ایہہ اوہدیاں کبڈیاں پوائیاں۔ جلدی زندہ باد۔ میرے چیف گیسٹ رفتہ رفتہ بن گئے، میرے سٹیج دی زینت، میری آئی بی ایس پریا دے پردھان جناب چوہدری محمد حسین گجر، پنڈ 541 جیہڑا، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب، جناب چوہدری فیصل فاروق گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ رفتہ رفتہ بن گئے میرے سٹیج دی زینت، ویل ڈن، زندہ باد۔ رانا صاحب پاس ہو گئے۔ ویل ڈن جی، زندہ باد۔ جناب چوہدری محمد حسین گجر، پنڈ 541 گاہپے دے نال جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہن آپاں کبڈی دے نال جڑاں گے کھیڈ میدان دے، اور صدقے۔ اور میرا ویر میرے کھیڈ میدان دی زینت بنیا، دتو بندے مار، محبتاں دا شکریہ۔ پنڈ 84 شہر شبیر بابے رنگ دی دھرتی، ویل ڈن، زندہ باد۔ سوشل میڈیا تے وائرل ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت دتو بندے مار۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری محمد حسین گجر، پنڈ 541 دا، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، میرے اج دے پہلے سیمی فائنل دے مکھ مہمان۔ کہ تسی آئے او تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاؤندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ جناب چوہدری محمد حسین گجر، چک نمبر 541، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فتیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ رفتہ رفتہ بن گئے میرے کھیڈ میدان دی زینت۔ وعلیکم السلام۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اتھے میں کردا۔ ویل ڈن، زندہ باد میرا ویر علی بلوچ، ویل ڈن، زندہ باد۔ فوجی متر جی، ویلکم، آپ کا شکریہ۔ ایس سمیں میرے چیف گیسٹ رفتہ رفتہ بن کے میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری محمد حسین گجر، ویل ڈن، زندہ باد۔ اوہناں نال جناب چوہدری نزاکت گجر، جناب مہر ارشد فدیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، محبتاں دا شکریہ۔ ویل ڈن بھائی فوجی جی، ویلکم، محبتاں شکریہ۔ اور علی بلوچ جی، welcome, well done, زندہ باد۔ ایس سمیں رفتہ رفتہ میرے چیف گیسٹ، میرے کھیڈ میدان دی بن کے زینت ساڈے آئیے۔ ایہہ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، ٹیماں لائن اپ ہو جاؤ، دونے ٹیماں لائن اپ ہو جاؤ۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری محمد حسین گجر، اوہناں دے نال نال جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فدیانہ صاحب اور جناب چوہدری فیصل فاروق گجر۔ ویل ڈن، زندہ باد۔ میری اج دی ایس چنگ دے لاڑے، اج دی ایس پریا دے پردھان، اوہناں دے نال نال میری انتظامیہ کمیٹی دا اپرالا جناب چوہدری عباس ترک صاحب، وقاص کالو صاحب، زبیر شاری خان صاحب اور ملک صابر حسن وڈو صاحب، ساڈے سرپرست اعلیٰ اور دوناں ٹیماں نال کرن گے یادگاری ملاقاتاں۔ شاری خان جی، مہمان گراؤنڈ چ آؤ۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری محمد حسین گجر، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد، کوڈی شروع کرا جی، کوڈی۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری عباس کالو جی، محبتاں دا شکریہ۔ لے۔ اور ویل ڈن، زندہ باد۔ میرے چیف گیسٹ، دونے ٹیماں لائن اپ ہو جاؤ۔ بھائی تنویر، ٹیماں لائن اپ کرو ویرے۔ ویل ڈن جی، زندہ باد۔ میرے قابل احترام اہتمام، سوہنی تقریر دے سوہنے پروہنے جناب چوہدری محمد حسین گجر، چک نمبر 541، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فدیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر صاحب کرن گے یادگاری ملاقاتاں کہ رنگاں دی مجبوری رہ گئی، تائیوں تصویر ادھوری رہ گئی۔ اوہنے تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ اور زبیر، ٹیماں لائن اپ ہو جاؤ، بھائی تنویر، ٹیماں لائن اپ کراؤ۔ ایہہ ٹیماں، غلام غوث جٹ، اپنیاں ٹیماں لائن اپ کرو۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایہہ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو مہماناں واسطے، تاڑی۔ کہ تسی آئے تے میلے سج گئے نیں۔ اک منٹ رکو۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں جناب چوہدری محمد حسین گجر، چک نمبر 541، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فدیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر اور جناب چوہدری وقاص کالو ویس ورک ولوں اور زبیر شاری ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری مہماناں واسطے تاڑی مارو۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری محمد حسین گجر صاحب، چک نمبر 541، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فدیانہ صاحب، اوہناں دے نال جناب چوہدری فیصل فاروق گجر کرن گے یادگاری ملاقاتاں۔ اور میری انتظامیہ کمیٹی جنہاں دیاں محبتاں، جناب چوہدری وقاص کالو صاحب، اوہناں دے نال جناب چوہدری عباس ورک صاحب، اوہناں دے نال نال جناب زبیر شاری صاحب، ایہہ کردے ہوئے ریسیو، دونے ٹیماں نال کردے ہوئے یادگاری ملاقاتاں جناب چوہدری محمد حسین گجر۔ ویل ڈن جی، زندہ باد۔ لو جی، جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو میرے مہماناں واسطے۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں میری اج دی اس پریا دے پردھان، اج دی اس جنگ دے لاڑے، گجر برادری دے متھے دا ٹکا، جناب چوہدری محمد حسین گجر، پنڈ 541، جناب چوہدری نزاکت گجر، مہر ارشد فدیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، جناب چوہدری ویس ورک ولوں، چوہدری وقاص کالو ولوں، زبیر شاری ولوں اور جناب ملک صابر حسن وڈو صاحب ولوں آؤن والے مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ ست بسم اللہ، جی آیاں جناب چوہدری محمد حسین گجر، چک نمبر 541، محبتاں دا شکریہ۔ اور اوہناں دے نال جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فدیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ، جی آیاں۔ ایس سمیں گروپ فوٹو اور یادگاری تصویراں، خوبصورت پل۔ ایہہ انتظامیہ پانی پہنچاوے، انتظامیہ پانی۔ ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ میرا ویر۔ 49 دی دھرتی، ویل ڈن، زندہ باد، گجراں دا شہزادہ پت، میرے کھیڈ میدان دی زینت، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں جناب چوہدری محمد حسین کچا، ویل ڈن زندہ باد۔ جناب چوہدری مشتاق گجر صاحب، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق کچا کردے ہوئے یادگاری ملاقاتاں۔ اور میں اپنے ایہناں مہماناں نوں جناب زبیر شاری خان صاحب ولوں، چوہدری ویس ورک ولوں، ملک صاحب رسول ولوں، جناب چوہدری وقاص کالے ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ بھائی جی، پانی پچھدا کردے بھائی اویس ورک ویرے۔ لو جی، گروپ فوٹو، ایہہ ساڈے کبڈی سپر سٹاراں دے نال۔ وقاص کالے جی، تسیں وی وچ کھلوو، زبیر شاری جی، مہماناں نال کھلوو۔ وقاص کالے بھائی جی، وچ کھلوو یار مہماناں دے۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں یادگاری تصویراں، خوبصورت پل کیمرے دی اکھ دے وچ کیچ کیتے جا رہے ساڈے مہماناں دے نال۔ جناب چوہدری محمد حسین گجر، پنڈ بند سنگھ والی، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، محبتاں دا شکریہ۔ پانی بھائی آ گیا بھائی۔ ہاں جی۔ ایہہ بھالو 7 والا گراؤنڈ اے، بلال 7 والا کلام دا شاٹ لا رہیا، بلال 7 والا۔ ویل ڈن، زندہ باد۔ گروپ فوٹو واسطے ایس سمیں ٹیم اتحاد کبڈی کلب 50 اور جناب چوہدری محمد حسین گجر صاحب، آپ کا شکریہ، جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ بھائی ویس، بھائی ویس۔ اور صدقے میرا ویر حسنین گجر، پنڈ 49 کاپے۔ چوہدری حسنین گجر جی، ویلکم۔ میرا ویر کبڈی نال پیار کرن والا شیر آ، 49 دی دھرتی۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندے ہاں۔ گروپ فوٹو جناب چوہدری محمد حسین گجر، چوہدری نزاکت گجر، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، زبیر شاری ولوں، وقاص کالے ولوں اور جناب چوہدری اویس ورک ولوں اور ملک صاحب حسین وڈو ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، آپ کا شکریہ۔ جناب چوہدری محمد حسین کچا، ویل ڈن، زندہ باد، چک نمبر 541۔ جناب چوہدری نزاکت گجر صاحب اور دے نال نال جناب مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندے ہیں میرے سٹیج دے وی آئی پی، گلدستے دی بن کے زینت۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں جناب یادگاری ملاقات نوں یقینی بناندے ہیں جناب چوہدری محمد حسین گجر، پنڈ 541۔ جناب چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندے ہیں میرے سٹیج دے وی آئی پی، گلدستے دی بن کے زینت۔ جناب زبیر شاری ولوں، اویس ورک ولوں، چوہدری وقاص کالے ولوں اور ملک صاحب حسین وڈو صاحب ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ جناب چوہدری حسین گجر، چوہدری نزاکت گجر اور مہر ارشد فٹیالہ جی اور جناب چوہدری فیصل فاروق گجر۔ ڈھولاں دا ڈھول بند کر دے۔ لو جی، پہلی کبڈی پان واسطے ایس سمیں راجپوتاں دا پت، ایہہ پنڈ کہندے 85 ٹوبے دی دھرتی، ایہہ کوٹ جمیل استاد نذیر چٹھے دیاں محنتاں اس گبھرو دے اُتے، اور رانے بابر دا کہندے شاگرد۔ ایس سمیں راجپوتاں دا شیر پت تیار بر تیار، اور میرے سٹیج دی زینت جناب چوہدری محمد حسین گجر، محبتاں دا شکریہ۔ جناب چوہدری نزاکت گجر، مہر ارشد فٹیالہ جی اور جناب چوہدری فیصل فاروق گجر جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور زبیر شاری ولوں، چوہدری وقاص ولوں، چوہدری اویس ورک ولوں اور جناب ملک صاحب حسین وڈو صاحب ولوں آن والے مہماناں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ جناب چوہدری محمد حسین گجر جی ویلکم، محبتاں شکریہ۔ جناب چوہدری نزاکت گجر، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر اور جناب چوہدری اویس کالو، ایہہ ساڈے سپانسر اج دے اس کبڈی کپ دے، محبتاں شکریہ۔ ہال مقیم سعودیہ۔ بھاجی گراؤنڈ کلیئر کریے آپاں، کبڈی بھائی وقاص شروع کرائیے۔ لو جی، جیہڑا ویر چاہندا کہ میچ شروع ہو جائے، اک واری یار تاڑی تے مارو، ٹیماں واسطے تاڑی مارو۔ جیہڑا میرا ویر چاہندا کہ کبڈی شروع ہو جائے، کہ لڑائیاں جے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نئیں ہوندے، کاؤنٹی جے کرائیے تے خرچے نئیں ہوندے۔ اور پہلی کبڈی پان واسطے راجپوتاں دا پت اور میرے سٹیج دی زینت، گجر برادری دا شہزادہ، جناب چوہدری محمد حسین گجر، چوہدری نزاکت گجر، مہر ارشد فٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر اور جناب چوہدری اویس کالے جی، ویلکم۔ کبڈی پاؤ جی بھائی صاحب، کیا مسئلہ؟ ایہہ بھائی وقاص پوائنٹ کنے لکھنے؟ 1 منٹ، شروع ہو جاوے کبڈی نا پوائنٹ۔ ایہہ پوائنٹ والا ہے، اوکے۔ لو جی، لو جی، کبڈی پائے گا ایس سمیں کھیڈ میدان دے وچ پہلی کبڈی۔ او صدقے راجپوتاں دا پت، او لگا شیلا مہر، اک بنے رانا، اک بنے مہرے دا۔ پتہ نہیں لگیا، پل وچ گھاٹے وادھے دا۔ ایویں ہو گئے ہلکے گرز میں بارڈر واگے دا۔ اور جس پلیئر نے پانی لایا، ویکھ لا پوائنٹ کڈھنا، تاڑی مارو۔ اور لگا یار وے یار دا شاگرد، آ شانے سیال دا شیر، شیرا مہر۔ پوائنٹ ایس ویلے بھائی شہباز بھائی طاہر دی ٹیم دا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ادھروں کبڈی پائے گا اوہ پنڈ 259، اوہ چھوٹے ویرے دی دھرتی آ، کہندے دلہ۔ اور سامنے میں ویکھ رہیا ایس ویلے عتیق کمبوہ اور رانا احمد، اک ایہدے نال ہوئے گی ٹکر۔ اور نال کہندے محسن موچھو دا ویر اک نہیں دتے۔ اور کیتا ٹچ اور پوائنٹ کہندے دلے بھیڑے والا۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے اور کاکا بھمی پور والا۔ ایس ویلے کہندے بوڑیا روڈ، سمال سٹیٹ دی دھرتی، اور کہندے پنڈ بھمی پور، جتھے سپ ورگے، شاہین ڈھلوں ورگے، سہیلے ورگے، کالی ورگے ہیرے پیدا ہوئے۔ اور کہندے بھولا سپاں والا، آ دوسری کہندی بلال جٹ، مدثر گجر، آ لگا رائیونڈ دا شیر، بھولا سپاں والا۔ کہ حسنوں ودھ ادا نہیں چنگی، اتنی تیز ہوا نہیں چنگی۔ ایہہ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ آ تاڑی مارو، پوائنٹ بھولے سپاں دا، پوائنٹ کرم سر دا۔ اور جناب چوہدری زین گجر صاحب نے دتا چس، سر چوہدری نزاکت گجر صاحب، مہر رشد پٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر آ گیا کبڈی پاؤن واسطے۔ اویس انصاری، بھمی پور دی دھرتی۔ آ دیکھ سامنے عتیق کمبوہ نال رانا احمد، ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر۔ اور لگا ای کہندے محسن موچھو دا ویر، پر پوائنٹ کہندے اویس انصاری دا۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے منڈا پھر وچ میدانے، عامر مہر۔ سامنے چار جاپھی، او کرتا حملہ، او بلے پھڑیا ہویا گٹ۔ پوائنٹ ایس سمیں عامر مہر دا اور لیندے پئے چس۔ اج دے اس کبڈی کپ دا جناب چوہدری محمد سیال گجر، چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد پٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر صاحب، چوہدری اویس کرے صاحب، جنہاں ولوں وڈے انعام۔ آ گئے کبڈی پاؤن واسطے اور شانے سیال دا شاگرد، اور کہندے مالی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا عتیق کمبوہ اور رانا احمد، اور نال میں دیکھ رہیا ایہہ دوسری کلی، اور صدقے، اور پھر کیہڑا جاپھی لگے، غلام غوث جٹ۔ ایس سمیں دیکھ رہیا اتحاد کبڈی کلب 50 دا خطرناک سٹاپر، پر اور صدقے بلے، پوائنٹ کرمسر دا، بھائی شہباز بھائی طاہر دی اکیڈمی دا۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے چھوٹا چھابڑ، شیلا مہر، سپاں والا تے بلال جٹ۔ او لگا ای مہراں دا پت کہ یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی۔ جھٹ مترو، راجے کھیلے اک دا وی سرا اک ہو گیا۔ چڑھ گئی شریرم والی کنڈ مترو، تاڑی مارو۔ پوائنٹ شانے سیال دے شیر دا صدقے۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے ایس سمیں دلہ کھیڈ میدان دے اندر بھائی بابر توں کیتیاں محنتاں۔ آ دیکھ 2 نمبر توں لگ گئے منڈا، ایس سمیں کرتا حملہ کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں جنے کھان میں چلیا۔ آ مارو تاڑی جاپھی واسطے، او دے دیا پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دا۔ اور پورا لیندے پئے چس چوہدری محمد حسین گجر، چوہدری نزاکت گجر، مہر ارشد پٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر صاحب اور جناب چوہدری عباس رخشانی خان صاحب، اوہناں دے نال جناب وقاص کالو صاحب ولوں ویلکم۔ ادھروں کبڈی کہندے کاکا بھمی پوریا کھیڈ میدان دے اندر۔ سامنے بلال جٹ، سپاں والا تیار بر تیار۔ آ نال میں ویکھ رہیا شیلا مہر، کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہڑا ٹرائی؟ آؤ دیکھ لگا ای بلال جٹ۔ پر پوائنٹ ایس سمیں اتحاد کبڈی کلب 50 دے حصے۔ چل وی آ منڈے دا پنڈ وی کہندے بھمی پوریا، او کہندے اویس بھمی پوریا کھیڈ میدان دے اندر۔ سامنے آ دیکھ لگا ای رانا احمد، آ 50 گھاٹے دی دھرتی، پر پوائنٹ کہندے کرمسر دی دھرتی دے کھاتے، اک انک دا ہور کیتا وادھا۔ ادھروں پھر پائے گا کبڈی رانا شیروز کھیڈ میدان دے اندر۔ آ سامنے شیلا مہر، آ دیکھ لگا ای مہراں دا پت، بلے، آ مارو تاڑی کہ متراں دا ڈھول تمہارے کھڑکے، نمبر نہیں دینا لے جا متراں آن کے۔ اور ایس سمیں شیلا مہر، ایس سمیں ستیانے دی دھرتی، اور تاڑی مارو، پوائنٹ دے دیا ایہہ کوٹ جمیل دے شیر دا اور رانے زین دے ویر دا اور رانے شیروز دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ او مانی کھیڈ میدان دے اندر چار جاپھی میرے درشک ویر لیندے پئے چس۔ 540 سلاماں دے کبڈی کپ دا عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ the final day, پہلا سپر سیمی فائنل۔ زبیر شیری خان، اویس میرے جناب کلی، وقاص کالو، ملک صابر حسین منٹو، لمبے چوڑے کیتے خرچے، اوہ دیکھ لگا ہے جپھا۔ آ دیکھ لیا، پر پوائنٹ ریڈر دے کھاتے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا کبڈی پاؤن واسطے عامر مہر، 48 مالوآ پنڈ۔ آ دیکھ لگا ای بلال جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہاڑ جیٹھ دا بٹ کی ہوندا۔ پوائنٹ ایس سمیں عامر مہر دا۔ اور محبتاں دا شکریہ جناب چوہدری محمد حسین گجر، فیلڈر زندہ باد۔ اور جناب چوہدری نفاق گجر صاحب، مہر ارشد فٹیانہ صاحب، محبتاں دا شکریہ۔ اور جناب چوہدری فیصل فاروق گجر، ایدھروں کبڈر، اور کہندے او صدقے، اور 2 نمبر توں لگے جاپھی عتیق کمبوہ، پر پوائنٹ the کیتا وادھا۔ دلے بھیڑے نے اپنی ٹیم واسطے اک انک ہور جوڑیا۔ آ گیا کبڈی پاؤن واسطے کاکا کھیڈ میدان دے اندر، چٹے رنگ دا پایا ہے کچھا، کہ چٹی چادر لس کڑیے، پین فقیراں والی لوئی، چٹی چادر دے وچ داغ ہزاراں، لوئی دے وچ داغ نہ کوئی۔ رانجھا رانجھا کردی میں آپے رانجھا ہوئی، سدو نی ملکی دو رانجھا ہیر نہ آکھے کوئی۔ آ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا ایس سمیں اتحاد کبڈی کلب پنجاب۔ لو جی، ٹائم آؤٹ لے گیا ایہہ ریویو کھیڈ میدان دے اندر شیلے مہر ولوں۔ ایہہ ٹائم آؤٹ دی منگ کیتی گئی اے اور لیندے پئے چس جناب چوہدری محمد حسین گجر، جناب چوہدری نفاقت گجر صاحب، مہر ارشد فٹیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ جناب چوہدری اویس کالو صاحب، حال مقیم سعودیہ، محبتاں شکریہ۔ اور جناب چوہدری اویس ورک ولوں، زبیر شیری ولوں اور چوہدری وقاص کالو ولوں اور ملک صابر حسین وڈو ولوں آؤن والے سارے سجناں، متراں، بیلیاں نوں، مہماناں نوں، ایہہ کبڈراں نوں میرے ویرو دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ آ گیا کبڈی پاؤن واسطے اویس انصاری کھیڈ میدان دے اندر۔ کلہری موڑ بنیا، سامنے آ گیا عتیق کمبوہ۔ دوسری کنی میں ویکھ رہیا ایس سمیں کیہڑا منڈا کرے گا ٹرائی۔ عتیق کمبوہ، دیکھ لگا ای خطرناک جاپھی، کر تے چکے جام۔ آ تاڑی مارو، پوائنٹ دیکھدے آں غلام غوث جٹ دی اکیڈمی دے حصے، اتحاد کبڈی کلب دے حصے۔ اور صاحب، مہر ارشد فٹیانہ صاحب، اور محبتاں شکریہ مہر ارشد فٹیانہ صاحب، جنہاں ولوں میرے واسطے انعام اپڑیا۔ اور صدقے سپا اور جابر اور تاڑی نال، او ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ اور جناب چوہدری محمد حسین گجر صاحب، اور محبتاں دا شکریہ جناب چوہدری محمد حسین گجر صاحب، چوہدری نفاقت گجر صاحب، مہر ارشد فٹیانہ صاحب، چوہدری فیصل فاروق گجر جی، کہ دلوں تیرے سوچ وچار بڑے نیں، پیار دے وچ اظہار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں چوہدری حسین، سانوں تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ ناز ہونی وی کھا گیا دھوکھا، سنیا سی ہشیار بڑے نیں۔ اور پوائنٹ the کیتا وادھا اور لیندے پئے چس جناب چوہدری محمد حسین گجر، مہر ارشد فٹیانہ صاحب، جنہاں ولوں میرے واسطے انعام، جناب چوہدری نفاقت گجر، چوہدری فیصل فاروق گجر۔ ایدھروں فیر کبڈی پیندے اور رانا شروج تے شیلا مہر، رانا شروج تے شیلا مہر۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ وقاص کالو دی چس آ رہی اے۔ او بلے، او بلے، او بلے، بلے، بلے۔ آ مارو تاڑی رانے شروج واسطے، صدقے راجپوتا۔ لو جی، ایہہ سب توں تیز میچ کھیڈ رہیا۔ اک واری تاڑی مارو یار انتظامیہ کمیٹی واسطے۔ جیہڑا بندہ رب نوں مندا، اک واری تاڑی مارو 540 سلاماں واسطے۔ ایتھے فیر کبڈر، او لگا ای رانا احمد، او سہیلا دے، او صدقے، او کہندے دلہ۔ ایتھے فیر کہندے کبڈر عامر مہر، چوہدری نفاقت گجر جی، گول پانی، چوہدری محمد حسین گجر جی، چس آ رہی اے۔ او سامنے سپارا، او بلال جٹ، او لگا ای بھولا سپارا۔ ایہہ رائے ونڈ دی دھرتی اے چوہدری حسین گجر صاحب، ایہہ منڈا لاہور توں اگوں آیا۔ او بلے، او سپارا تے عامر مہر، سپارا تے عامر مہر، بلے کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ، اڑ گیا ٹوچن ہن دھڑکن ودھدی جاندی آ۔ ایہہ پوائنٹ ایس سمیں اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ جنہوں کبڈی دی چس آ رہی اے، قرضے رب نے لاہنے، ایہہ تاڑی تے مارو۔ لو جی، ایہہ پنجابی ہر چیز ماری جاندے پر تاڑی نہیں ماردے۔ جیہڑا بندہ رب نوں مندا، اک واری تاڑی مار۔ او صدقے، ایہنوں کہندے آ چوڑا کھچنا کہ جتھے تیلا تیلا ہریا ہوندا اے، اوتھے سون دا بدل وریا ہوندا اے۔ گھمن گھیری وچ اوہی پھسدا اے جیہڑا بہتے پتن تریا ہوندا اے۔ ایہہ پوائنٹ ایس سمیں اتحاد کبڈی کلب 50 دے کھاتے۔ ایتھے فیر پائے گا کبڈی اور کاکا بھمی پور والا کھیڈ میدان دے اندر۔ اور جناب کریے ویس کالو صاحب ولوں میرے واسطے انعام، مہر ارشد سجانہ صاحب ولوں میرے واسطے انعام اور پوائنٹ کہندے کاکے دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی، اتلیاں ٹیماں وی تیار رہن۔ 202 تے 43، مدد ڈوگر دی ٹیم تیار رکھو۔ آ گیا کبڈی پاؤن واسطے شانے سیال دا شاگرد، ستیانے دی دھرتی، سامنے چار جاپھی، عتیق کمبوہ اور رانا احمد۔ کدھر ہے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے، کہ جیتو سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل نہیں کیتی، کیتے کھول خلاصے دتے۔ اور چس ٹھوک والا ماحول میرے ویراں دیاں محبتاں۔ جناب تری اویس زیرک، جناب زبیر شاری خان، وقاص کالو، اوہناں دے نال نال جناب ملک صابر حسین ببو۔ ایدھروں کہندے کبڈر، آ چھوٹا جابر، آ بلے، آ پھڑی ہوئی آ کھچ، آ بائی دیاں کھچاں، ہوندی ہوئی بلے بلے۔ آؤ صدقے، تاڑی مارو۔ آؤ دیکھدے لگدا ہے جپھا ایس سمیں ہوندے ہوئے دل کہ متراں دا ڈھول چ مارے کھڑکے۔ نمبر نہیں دینا لگدا متراں دے۔ جناب چوہدری محمد حسین گدڑ جی، کہ گولے رنگ وی پاون تے گولے ہوندے نیں، گل بات بدل نہیں جاندی۔ چٹے کپڑے پا کے شوبیاں دی اوقات بدل نہیں جاندی۔ ویہلی ٹھگیاں کرن تے رنج لگدا اے، کائنات بدل نہیں جاندی۔ پٹا سونے دا کتے دے گل گندی، اوہدی ذات بدل نہیں جاندی۔ جناب چوہدری محمد حسین گجر صاحب، چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد سجانہ صاحب، چوہدری فاصل فروخ گجر۔ ایدھروں فیر کبڈر، اور کہندے دلہ، اور بھیڑے دی دھرتی، اور سامنے موسم موچھے دا ویر، اور دیکھدے لگا ای، اور پنڈ کہندے 74 پکیمہ، اک بنے گرو سر، اک بنے 74 پکیمے دی دھرتی۔ اور تاڑی تے مارو، اور صدقے دلیا، آ میاں سہیلے میرے یار دا کہندے چھندا شاگرد، پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی رانا شروز کھیڈ میدان دے اندر۔ اور سامنے شیلا مہر، بھولا سپاں والا، آ لگا ای مہراں دا پت۔ اک بنے رانا شروز، اک بنے شیلا مہر۔ آ تاڑی تے مارو یار رانے شروز واسطے، صدقے راجپوتا۔ پوائنٹ the کیتا وادھا۔ اور جناب چوہدری محمد حسین گجر لیندے پیا چس، چوہدری نزاکت گجر، مہر ارشد پٹیالہ، چوہدری فیصل فاروق گجر۔ ایدھروں کبڈی کہندے اویس بھمی پوریا۔ آ کیتا ڈڈ، تاڑی مارو۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر فیر پائے گا کبڈی، کہندے کاکے دی پئی ہوئی کبڈی۔ درشک وی لیندے پئے چس 540 سراواں دے کبڈی کپ دا۔ اور سامنے کہندے سپاں والا۔ ایہہ دوسری کنی ایس سمیں میں ویکھ رہیا بلال چٹ۔ آہ دیکھ لگا ای جٹاں دا پت، اوہ پنڈ 34۔ اور سامنے میں دیکھ رہیا اک بنے کاکا، اک بنے بلال چٹ۔ آہ پوائنٹ غلام غوث چٹ دی ٹیم دا۔ اور لیندے پئے چس جناب چوہدری محمد حسین گجر، جناب چوہدری نزاکت گجر، مہر ارشد فدیرہ صاحب، چوہدری فیصل فاروق گجر۔ اور مہر ارشد فدیرہ صاحب ولوں میرے واسطے 1000۔ ایدھروں فیر کبڈر کہندے مانی کھیڈ میدان دے اندر۔ ایہہ کیہڑے گبھرو نال ہوگی ٹکر؟ عتیق کمبوہ کنی دے تے دوسری کنی راجپوت اور نال رانا کہندے احمد۔ ایہہ کیہڑا جاپھی کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے؟ ایس سمیں چونہہ دے وچ آؤ لگے موسم موچھے دا بھرا۔ آ بلے، آ بلے، آ بلے، آ بلے، مارو تاڑی، پے گئی آ جپھی۔ ویکھ گڈ گڈ پا لا جپھیاں، دن رہ گئے چھٹی دے تھوڑے۔ پوائنٹ the کیتا وادھا۔ ایس سمیں اک انک دا ہور کیتا وادھا اپنی دھرتی واسطے۔ اور مہر ارشد فتیانہ صاحب، ایہہ جنہاں ولوں میرے واسطے انعام، محبتاں، شکریہ۔ مہر ارشد فتیانہ صاحب، کہ زندگی وچ اساں کجھ جوڑیا نہیں، لگدے یار بنائے آ۔ سنگ لاہ کے اپنے بختاں نوں تے ناں سجناں دے چمکائے آ۔ نہیں محسوس کرایا سجناں نوں ڈنگ زندگی وچ جتنے اوکھے آئے آ۔ لقمان، پیار بنایا نہیں جاندا، گھاٹے جھل جھل کے اسیں سجن بچائے آ۔ اور محبتاں شکریہ مہر ارشد فتیانہ جی، ایہہ میرے واسطے 1000، محبتاں شکریہ۔ اور جناب چوہدری محمد حسین گجر ولوں محبتاں۔ اور پوائنٹ the کیتا وادھا۔ او جی، جیہڑا جیہڑا ویر گھروں کبڈی دیکھدا، منافقت نہیں کرنی، جیہڑا کبڈی نال پیار کردا، اک واری 540 سراواں پنڈ واسطے تاڑی مارو۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اگر میچ چنگا لگا۔ لو جی، جیہنے تاڑی نہ ماری، 2:30 تے 3 وجے توں بعد ایہدے خارش ہونی آ۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، تاڑی مارو۔ ایتھوں فیر کبڈر کہندے کاکا، او لگا ای سپاں والا، او صدقے، او سپاں والا تے کاکا، سپاں والا تے کاکا، او پوائنٹ کہندے کاکے دا۔ اور محبت شکریہ جناب چوہدری عباس۔ فیر ٹائم اٹھیا گیا، سٹ محسوس کیتی۔ رب سوہنا مہر کرے کہ اوہناں پھلاں دی راکھی کون کرے، جیہڑے اگے نیں باہر کیاریاں دے۔ ایہو رب اگے آ دعا میری کہ سٹ لگے نہ کدی وی کھڈاریاں دے۔ اور لڑدے پئے چا جناب چوہدری محمد حسین گجر، چوہدری نزاکت گجر صاحب، مہر ارشد پٹیالہ صاحب، چوہدری فیصل فروخ گجر، میرے ایہناں مہماناں جناب ملک صاحب حسن بٹو صاحب ولوں اور زبیر شہری خان صاحب ولوں، چوہدری ویس فیرک ولوں اور چوہدری وقاص کالے ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ لو جی، 202 دی ٹیم سٹیج دی کھبی سائیڈ دے اُپر، ایہہ 202 دی ٹیم سٹیج دی کھبی سائیڈ دے اُپر، برائے مہربانی۔ اور محبتاں شکریہ حافظ ظفر اقبال جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ امام ماجد حافظ ظفر اقبال صاحب، برائے مہربانی سٹیج تے آؤ۔ اور 202 دی ٹیم سٹیج دی کھبی سائیڈ تے، او لگا ای فیر کیہڑا منڈا، تی کمبو لگا ای۔ اور صدقے، پر پوائنٹ کہندے عباس۔ یار رانا اکرام جی، ایہہ منڈے پچھے کرو، گیلری چ کرو ایہناں نوں، گیلری وچ۔ او بلال جان صدقے۔ ایہہ ایدھروں فیر کہندے کبڈر، اور کہندے عامر مہر، پنڈ 39 مالووال، ایہہ گوجرا سمندری روڈ۔ اور سامنے میں ویکھ رہیا، اور لگا ای شیلا مہر۔ اور صدقے، اگے وی مہراں دا پت اے، اک انک دا ہور کیتا وادھا۔ اور محبتاں دا شکریہ۔ میرے سٹیج دے وی آئی پی گلدستے جی بنے ہوئے جی نے جناب مہر ارشد پٹیالہ صاحب، کہ زندگی وچ اساں کجھ جوڑیا نہیں، لگدے یار بنائے آ، سنگ لاہ کے اپنے بختاں نوں تے ناں سجناں دے چمکائے آ۔ نہیں محسوس کرایا سجناں نوں، ڈنگ زندگی وچ جتنے اوکھے آئے آ۔ لقمان پیار پرایا نہیں جاندا، گھاٹے جھل جھل کے اسی سجن بچائے آ۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم مہر ارشد پٹیالہ صاحب۔ او فیر جاپھی اس ویلے کمال کردا ہویا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایہہ پوائنٹ کہندے 50 دا، تاڑی تے مارو یار۔ لو جی، اوس بندے نوں اپنے ماں پیو دی قسم لگے، جیہڑا اک واری کمیٹی واسطے تاڑی نہ مارے یار۔ تاڑیاں دی کنجوسی نہ کرو، فری چ وجدیاں۔ ایہہ پیسے تسی نہیں دینے، لیکن کنجوسی نہ کرو۔ لو جی، چٹے، کالے، پیلے، نیلے کپڑے جنہے باہر رہنا، صرف اک کوچ گراؤنڈ دے وچ رہ سکدا۔ ایہہ ساڈی انتظامیہ ولوں جناب۔ ایہہ اک کوچ زبیر شہری والے، بھائی اویس ورک ولوں، بھائی وقاص کالے صاحب، ایہہ ساڈی انتظامیہ کسے نوں کوئی غلط شبد کہن دے حق دے وچ نہیں ہیگی۔ ایہہ 202 دی ٹیم سٹیج دی کھبی سائیڈ دے اُپر، مہربانی۔ محسن موچھا، دانی شمس میرا، مہربانی۔ جیہڑے منڈے آ سٹیج دی کھبی سائیڈ دے اُپر، مہربانی۔ اور جناب چوہدری محمد جان گجر جی، محبتاں شکریہ۔ جناب چوہدری نزاکت گجر، مہر ارشد پٹیالہ صاحب، چوہدری فیصل فاروق گجر جی، محبتاں شکریہ۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب چوہدری محمد زین گجر صاحب، کہ آپاں تے ہر ویلے رب رب کری دا، نہ مندا بولی دا، نہ مندا جری دا، نہیں او کھادا کدی وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھری دا۔ پورا لیندے پئے چس۔ اعلان کر، کوچ توں بغیر کوئی بندہ گراؤنڈ چ نہ۔ لو جی، صرف اک کوچ گراؤنڈ دے وچ رہ سکدا۔ جناب چوہدری فیصل فاروق گجر جی، محبتاں دا شکریہ۔ کہ نہ جانے کیا سوچ کے ہم نے تو ہر درد دل میں روا رکھا ہے۔ میں کون سا پتھر ہوں جو تو نے قدموں میں سجا رکھا ہے؟ رکھا ہے اپنی محبت کا بھرم، ہرجائی تیرے پیار میں کیا رکھا ہے۔ جناب چوہدری فیصل فاروق گجر جی، محبتاں شکریہ۔ اور جناب مہر ارشد وڈیانہ صاحب، چوہدری نزاکت گجر صاحب، چوہدری محمد حسین گجر لیندے پئے اج دے پہلے سیمی فائنل دا چس۔ ساڈے اج دے چیف گیسٹ، میری اج دی اس چن دے لارے۔ آ صدقے، آ گیا راجہ مانی ببر شیر۔ اور جناب مہر ارشد وڈیانہ صاحب ولوں میرے واسطے 1000 روپیہ، محبتاں دا شکریہ۔ اور محبتاں، شکریہ جناب فوجی شفیق گجر جی، ویلکم۔ ست بسم اللہ جی، فوجی شفیق گجر، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور مولوی ظفر اقبال جی ویلکم، محبتاں، شکریہ۔ اور جناب چودھری اویس کالو صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، صدقے تہذیب کالو صاحب۔ فاروق جٹ۔ اور محبتاں شکریہ جناب چودھری فاروق جٹ کہ یاری جٹ دی توت دا بوچھا، کدی نہیں وچالے ٹٹدا۔ ایس ویلے میرے سٹیج دی زینت جناب چودھری فاروق جٹ جی ویلکم، محبتاں دا شکریہ۔ کہ بہاراں تیرے آون نال، خزاواں تیرے جاون نال، بندہ کلا رہ جاندا بہتے یار بناون نال۔ لوکی مہینہ فاقے کردے تے چن نوں پئے تکدے، ساڈی تے ہو جاندی اے چودھری فاروق جٹ تیرا درشن پاون نال۔ ایہہ گل من لئیں بھاویں ازما لئیں، گدڑ کدی بادشاہ نہیں بندے شیراں دی گل پاون نال۔ سپاں دے پتر متر نہیں بندے چولیاں ددھ پیاون نال۔ کھارے کھوہ دے مٹھے نہیں ہوندے لکھ من گڑ پاون نال۔ گئی جوانی ہتھ نہیں آندی لکھ خوراکاں کھاون نال۔ محبتاں شکریہ جناب چودھری فاروق جٹ، میرے واسطے انعام مان سیوا۔ اور جناب چودھری زین گجر ولوں محبتاں، اور جناب چودھری نزاکت گجر صاحب دا پیار مہر، ارشد فٹیانہ صاحب، چودھری فیصل فاروق گجر جی ویلکم، آئی لو you. کوڈی شروع کرو جی، کوڈی۔ بھائی حمزہ گجر صاحب، بھائی قمر جٹ صاحب، کہ مترا جہازاں نوں نہیں روڑے وجدے، تے میں کہیا نا نہیں پہلوان وجدے۔ اڑے نہ پڑھاکو مورے ڈگری، تے چوراں اگے اڑے نہ کدے جاندے سوہنیا۔ ماں دی چھاتی جدوں ملدی دلیری، پیکٹاں دے ددھ کتھوں دیندے سوہنیا۔ ماں دی چھاتی جدوں ملدی دلیری، پیکٹاں دے ددھ کتھوں دیندے سوہنیا۔ گراؤنڈ بھاجی اویس بھائی شاری خان اے، کلیئر کرو میری گراؤنڈ۔ کوئی بندہ نیٹ توں باہر۔ بھائی جی، ایہہ جیہڑا ویر نیٹ توں اگے آ کے گراؤنڈ چ آیا، اپنی بے عزتی دا ذمہ دار آپ ہوئے گا۔ انتظامیہ کسے نوں کوئی سدیا پتر، کوئی نہیں، چل۔ ہو جاندے، جا کے کہہ کے آ اوہناں نوں۔ میں کہیا سی، میں کیہڑا بندوق پھڑی۔ حسین گجر، 30,000 روپیہ جناب چودھری نزاکت گجر صاحب، مہر ارشد فٹیانہ صاحب اور جناب چودھری فیصل فاروق گجر، ایہہ جنہاں ولوں 30,000 روپیہ محبتاں، ویل ڈن، زندہ باد، دل دے ڈونگھے تھاواں توں۔ ودھیا مقابلہ۔ اور 30,000 روپیہ میرے مہماناں ولوں جناب چودھری محمد حسین گجر، پنڈ 541، جناب چودھری نزاکت گجر، مہر ارشد فٹیانہ صاحب، چودھری فیصل فاروق گجر، ایہہ جنہاں ولوں انتظامیہ دا 30,000 دیاں محبتاں اور میرے ویرے اویس ورک the پیار، جناب زبیر شہری دیاں محبتاں، چودھری وقاص کالو دیاں محبتاں، ملک صابر حسین بٹو۔ بھاجی ٹائم ای دیکھ لو تسیں، 5 سیکنڈاں دے وچ جیہڑا لانا۔ اکرام جی، مین مسئلہ ٹائم دیکھ لو، 5 سیکنڈاں والا۔ اور جناب ساڈے سپانسر ویر جناب چودھری فرحان مختار گجر، جناب چودھری اویس، چودھری ادریس بٹو، جناب چودھری طیب کورسی حال مقیم سعودیہ، جناب چودھری نوید اصغر گجر، جناب چودھری ادریس جٹ، جناب چودھری امجد جٹ اور جناب چودھری جہانزیب امجد گجر، حافظ راشد گجر، اوہناں دے نال نال جناب ولید گجر اور جناب چودھری جمیل گجر حال مقیم سعودیہ اور جناب چودھری اویس کالو جٹ صاحب اور جناب چودھری ندیم صاحب، ویل ڈن، زندہ باد، میرے سپانسر ویرے۔ لو جی، اک واری تاڑی مارو، 372 کرم سر واسطے اک واری تاڑی مارو کہ جنہاں نے کوآپریٹ کیتا اور ساڈے اج دے سمے نوں کامیاب کر رہیا میرا ویر طاہر اور بھائی شباب۔ اک واری تاڑی مارو یار کرم سر واسطے۔ سراما والے مار دیو تاڑی، اوداں ہر چیز ہی ماری جاندے، اک واری تاڑی تے مارو۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ اوہ دیکھ راجپوتاں دا پت، ایہہ پنڈ 85 ٹوبے دی دھرتی۔ اوہ کہندے رانے شروج دی پئی ہوئی کبڈی، کوچ جمیل گجر، استاد نذیر چٹھا۔ اوہ لگا ای شیلا مہر کہ یاراں نے کل گڈ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی جھنڈ مترو۔ راجے کھیلے اک دا وی سرا دھو گیا، جھڑ گئی شریراں والی کنڈ مترو۔ پوائنٹ شیلے مہر دا۔ آ صدقے۔ آ میک والے بھائی، میک the shot آ تیرا یار۔ چل وی آ گیا کبڈی پان واسطے دلہ کھیڈ میدان دے اندر کہ راہ وچ بیٹھی ہونی آ گولی آن کے، دلیاں دے ٹوکرا چکائی جان کے۔ ایہہ گرو سر دی دھرتی۔ اوہ لگائی اے عتیق، عتیق لالے بیدلے دا شاگرد، بلے، پوائنٹ دلے دا۔ آ پوائنٹ کہندے بھائی طاہر، بھائی شباز دی اکیڈمی دا۔ آ گیا کبڈی پان واسطے کاکا دھمی پور والا کھیڈ میدان دے اندر۔ سامنے سپاں والا بلال جٹ، شیلا مہر، کیہدے نال ہوئے گی ٹکر؟ ایہہ آؤ لگا ای سپاں والا، او صدقے، اللہ اکبر۔ او تاڑی مارو یار سپاں والے واسطے صدقے۔ اور رائے ونڈ دی دھرتی، او پوائنٹ بھولے سپاں والے دا۔ لو جی، ودھیا مقابلہ، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ ایدھروں کبڈر اویس سر۔ لو جی، ٹائم آؤٹ فیر لیا گیا۔ یار پچھے جاؤ گیلری یار، اگے وی تہانوں دسیا کہ میرا ویر پچھے جاؤ یار، آپاں ڈسپلن، بھائی بابر ایہناں نوں پچھے رکھنا آپاں۔ ایہہ غلام کوچر جی، بندے پچھے رکھو۔ ایہہ ودھیا انتظام، 540 سراواں دی پوتر دھرتی۔ ایہہ جتھے پیار سانجھا کیتا، استاد شاہ دی اپنیاں ٹیماں گراؤنڈے لیاؤ۔ اور میرا ویر تان رندھاوا پاکستان وی اور روز بیر جی، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور میرا ویر رو حمزہ کیانے دھرتی، میرا ویر اسد گل اور جناب چوہدری حسین گل، ویل ڈن، زندہ باد۔ کبڈی شروع کراؤ جی، رانا اکرام جی۔ یار پچھے رہو، مہربانی، ایہہ بندے پچھے رکھو۔ اور پہلا سیمی فائنل، کنے کنے پوائنٹ بھائی شباب؟ لو جی، 19 پوائنٹ آ کہندے، 50 تے 20 پوائنٹ آ کہندے۔ کرم سر اک واری تاڑی تے مارو دونوں ٹیماں واسطے۔ 19-20، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ چوہدری وقاص کرو چا ساری، 19-20 دا مقابلہ۔ آ جناب چوہدری ویس ورک اور جناب شہری خان۔ چل وی آ گیا کبڈی پان واسطے بھمی پور والا منڈا۔ آ کہندے انصاریاں دا پت، آ کہندے سہیلے دا شاگرد۔ او دیکھدے آں سامنے احمد، او لگا ای عتیق، او صدقے، او بلے پر، 21-19 پوائنٹ کرم سر دی دھرتی دا۔ آ گیا کبڈی پان واسطے عامر مہر کھیڈ میدان دے اندر۔ او سامنے آ گیا شیلا مہر، دوسری کنی آ گیا بھولا سپاں والا۔ آ نال میں ویکھ رہیا ایس سمیں حافظ ظفر اقبال دی گل کرنا، آپ کا شکریہ، سٹیج تے آؤ۔ ایدھر فیر کہندے مہراں دا پت لگا یار، تاڑی تے مارو شیلے واسطے۔ ویل ڈن، زندہ باد۔ ایدھروں لگا ہے جپھا کہ متراں دا ڈھول چواراں کھڑکے، نمبر نہیں دینا، لے جا مترا اڑ کے۔ تاڑی مارو، دیکھ مہراں دا پت۔ آ 30 سجیارے دی دھرتی، آ پوائنٹ شیلے مہر دا۔ جناب حافظ ظفر اقبال جی، آپ کا شکریہ، سٹیج تے آؤ۔ حافظ ظفر اقبال جی، سٹیج تے آؤ۔ لو جی، کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے اندر دلہ۔ آ صدقے، نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، ایہہ لائیو کاسٹ کردا اے کبڈی دا سلطان۔ ایدھروں کہندے میں ویکھ رہیا ایس سمیں دلہ، گرو سر دی دھرتی۔ آ بھائی بابر گوسے لگو کیتیاں محنتاں۔ آ سامنے میں ویکھ رہیا، آ لگا ای رانا، آ فیصل کمانڈو، آ پنڈ 50 گابے، غلام غوث جٹ دا شاگرد۔ کہ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، کیتیاں نیں محنتاں تے تاں بولدا۔ آ گیا کبڈی پان واسطے کاکا بھمی پور کھیڈ میدان دے اندر، سامنے سپاں والا۔ آ دیکھدے آں بھولا سپاں والا اور نال کہندے بلال جٹ۔ ایدھروں سٹ محسوس کیتی، او دیکھدے آں او کاکا، او لگا، او صدقے، جاپھی لگا ای۔ پر پوائنٹ کہندے ایس سمیں اپنی دھرتی دا وی ٹائم آؤٹ لے گیا، سٹ محسوس کیتی دلے ببر شیر نے۔ رب سوہنا مہر کرے۔ ایس سمیں چلدا ہے لائیو میچ کھیڈ میدان دے اندر، اتحاد کبڈی کلب 50 مد مقابل 373 کرمسر۔ اور ویراں دیاں محبتاں، زبیر شہری خان، وکاس کالو، اویس ورک دا پیار، جناب ملک صاحب حسین بٹو ساڈے سرپرست اعلیٰ، جنہاں دے سر تے سہرا اج دے اس کبڈی کپ دا۔ اور حافظ ظفر اقبال جی، برائے مہربانی سٹیج تے آؤ۔ اور میرا ویر جناب چودھری اویس کالو وی میرے سپانسر، میرے کھیڈ میدان دی زینت، محبتاں، شکریہ چودھری اویس کالو، ہال حکیم صوتیہ، ویل ڈن، زندہ باد۔ 143 والے تے یا اوہناں دے وچ کوئی نواں بندہ آؤندا آ، 43 والیاں the wait ہونا آ تے دوجی ٹیم دے کوئی نواں بندہ اوہ وی آؤنا۔ ہاں جی، ایہہ 143 والے، ایہہ تہاڈی ٹیم the wait وی ہونا اور نویں منڈے دا وی ہونا اور 202 دا وی جیہڑا منڈا نواں آیا اوہدا وی ویٹ ہونا۔ ایہہ ٹیماں ویرے ہن گراؤنڈ تے آ گئے۔ اسد جٹ، جناب چودھری یاسر بٹو، عمران جٹ، افتخار، جیہدیاں محبتاں اج دے اس کبڈی کپ دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے دھونی پور والا منڈا۔ اوہ دیکھدے آں سامنے چار جاپھی۔ اوہ لگا ای کمانڈو، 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 کمانڈو۔ اوہ پر اوہدے پچھے ہٹو۔ ایہہ پوائنٹ اویس انصاری دا۔ لو جی، پہلا ہاف سماں مکمل۔ بھا جی، پوائنٹ دسو بھائی شہباز۔ لو جی، 21 پوائنٹ کہندے اتحاد کبڈی کلب 50 اور 23 پوائنٹ کہندے کرمسر۔ اک واری تاڑی مارو، 21-23۔ 21-23۔ لو جی، 21 پوائنٹ ایس سمیں اتحاد کبڈی کلب 50 اور 23 پوائنٹ ایس سمیں کرمسر۔ آ بھائی شہباز، بھائی طاہر جٹ ہوراں دی ٹیم دے۔ آؤ جی، جتنیاں ٹیماں گراؤنڈ، 21-23 دا چلدا ہے ایہہ لائیو میچ کھیڈ میدان دے اندر۔ اور میرے اس سپانسر ویرے آفاق بٹو صاحب، جناب وقاص خان پٹھان صاحب، الیاس توتی بٹو صاحب، ماسٹر مبشر کسانہ صاحب، جناب ماسٹر بشارت گجر صاحب، عرفان جٹ صاحب، وسیم عزیز گجر صاحب اور اوہناں دے نال نال جناب فرحان مختار گجر صاحب، ادریس بٹو صاحب، طیب کورسی صاحب اور نوید اصغر گجر صاحب، ادریس جٹ صاحب، ایہہ چودھری امجد جٹ صاحب، جہانزیب امجد گجر صاحب، حافظ راشد گجر صاحب، ہال مقیم سعودیہ، ولید گجر صاحب، چودھری جمیل گجر، ایہہ جنہاں دیاں محبتاں، اوہناں دے نال جناب چودھری اویس کالو جٹ، ایہہ ساڈے ویراں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ دا۔ اور جناب چودھری وقاص کالو، اویس ورک اور زبیر شہری اور ملک صابر حسین بٹو، جنہاں نے اج دا میلہ عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ ترتیب دتا، 540 سراواں دی پوتر دھرتی اتے۔ ویل ڈن، زندہ باد۔ شروز کوچ جمیل بلا رہیا۔ اور مہر سمار لیاقت وسلی صاحب انشاءاللہ میرے دوسرے میچ دے چیف گیسٹ چند لمحات بعد بن کے میرے سٹیج دی زینت۔ ایس سمیں ودھیا مقابلہ، پہلا سپر سیمی فائنل۔ تے ایہہ جیہڑا نا نال ہی اوہدا سردار تسلیم نال صابر وٹو، ایہناں دا اعلان کرنا ہے۔ ہاں جی، میرے فائنل دے چیف گیسٹ ہون گے سردار تسلیم زبیر وٹو صاحب اور سردار الیاس وٹو صاحب، ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی اور ملک صابر حسین وٹو صاحب میرے فائنل دے چیف گیسٹ ہون گے۔ محبتاں دا شکریہ۔ کوڈی آپاں شروع کرائیے اور میرے فائنل میچ دے چیف گیسٹ ہون گے ملک صابر حسین وٹو صاحب، سردار تسلیم زبیر وٹو صاحب، سردار الیاس وٹو صاحب، ملک ذوالفقار وٹو صاحب۔ پہلی کبڈی ہاف سمیں توں بعد ایس سمیں گرو سالے شیر دی ڈلے دی کھیڈ میدان دے اندر سامنے چار جاپھی، پیار پر پیار، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے۔ آؤ دیکھدے آں، لگا ای منڈا فیر ایس سمیں کردا کمال۔ اپر منڈا ہوا دے گھوڑے سوار، پوائنٹ ایس سمیں کرمسر دی دھرتی دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے مہراں دا پت۔ آؤ لگا ای سپاں والا، اک بنے عامر مہر، اک بنے بھولا سپاں والا۔ بلے بلے بلے، کہ سامنے کھڑ کے حوصلہ کر کے پوتریا ساہن سنگھاں توں پھڑ کے، نمبر نہیں دینا، لے جا مترا اڑ کے۔ آ مارو تاڑی، بلے۔ پوائنٹ بھولے سپاں والے دا۔ آ ڈھول والا سڑک تے پوائنٹ ڈھول۔ او جی، جنہوں بھولے دے جپھے دی چس آئی ہے، تاڑی تے مارو، رائے ونڈوں آیا منڈا۔ آ صدقے، ایہہ ڈھولاں والے سڑک تے پہنچے، ڈھولاں والے جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، ایڈووکیٹ ملک ذوالفقار وٹو صاحب اور اوہناں دے نال ملک صاحب، رشید وٹو صاحب، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال جناب الیاس وٹو صاحب سٹیج دی بن کے زینت۔ اور کبڈر کہندے اویس بھمی پور والا، اور کہندے اڑ جو اڑ جو کردی جوانی، اور سامنے عتیق کمبوہ، اور صدقے، اور ماری چھال، اور لا کے زور پٹا نال، اکھ دی جھمک نال کمال جیہا ہو گیا۔ ایدھروں فیر کہندے کبڈر کاکا بھمی پور والا کھیڈ میدان دے اندر۔ او کہندے پئی ہوئی کبڈی کاکے دی۔ او صدقے، ایہہ کیہدے نال ہو گئی ٹکر؟ اک کنی شیلا مہر، او دیکھ لگے شانے سیال دا شاگرد ہے۔ ایہہ کہندے ستیانے دی دھرتی، ایہہ ویٹاں دی کبڈی دا خطرناک ترین جاپھی۔ او صدقے، ہائے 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 ہائے، don't touch me. اور تاڑی مارو، پوائنٹ کاکے دا۔ چل وی پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں فیر گبھرو کہندے دلہ، جیہنوں دلے دیاں کبڈیاں پسند آ، مارو تاڑی۔ اور سامنے کہندے عتیق آ، دوسری کنی راجپوت۔ اور آؤ دیکھ لگئی موسم موچھے دا ویر۔ پوائنٹ ایس سمیں دیکھدے آں دلے دا، بھائی شہباز گجر دی ٹیم دے کھاتے۔ آ گیا کبڈی پاؤن واسطے رانا یونس۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر رانے یونس دی پئی ہوئی کبڈی۔ آ سامنے کری دتے بلال چک۔ ایہہ دوسری کنی میں ویکھ، او لگا ای 2 نمبر توں نکل کے جاپھی۔ ایس سمیں کیہدے نال ہوئی جی ٹکر؟ یونس دا۔ ایدھر فیر کہندے کبڈر اویس انصاری، ہسدا جیہا رہندا، نخرے جے کردا، تائیوں تے جگ سارا ایہدی کھیڈ تے مردا۔ او دیکھ لگا ای، آ غلام دا چھڈدا کمانڈو لگا ای۔ اک بنے اویس انصاری، اک بنے، او صدقے، تاڑی تے بندی یار۔ ہن وی تاڑی نہ مارو پنجابیو، تے کوڈی دی چس آئی آ، تاڑی مارو۔ ہاں صدقے، انصاریاں دا پت ہے۔ یار گیلری جاؤ، گیلری جاؤ، گیلری جاؤ، مہربانی گیلری جاؤ۔ لو جی، ایدھر فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ لو جی، فیر پائے گا کبڈی کاکا بھمی پور والا کھیڈ میدان دے اندر۔ اور سامنے کہندے سپاں والا، آ دوسری گلی تے کبڈی دا ایس سمیں سمجھدار اور تیز ترین جاپھی لگا ای شیلا مہر، آ شیلا مہر تے کاکا، آ پوائنٹ کہندے کاکے دا۔ آ پوائنٹ کہندے اتحاد کبڈی کلب 50 دے حصے۔ کہ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا، ظفر زبانی سب توں سوہنی، دھیاڑا شیخن ویہلا۔ آ پئی ہوئی کبڈی دلے دی، گرو سرن دی۔ آ کہندے فیر ڈاج ماری۔ آ دیکھ، اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ پوائنٹ کہندے دلے دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی رانا یونس کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں سامنے سپاں، آؤ لگا ای بلال چٹ۔ اکو ہی گرو دے چیلے کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہاڑ جیٹھ دا وڈ کی ہوندا۔ آ تاڑی مارو بلال چٹ۔ آ صدقے، اگر کوڈی دی چاہ ساری، اک واری تاڑی تے مارو بلال چٹ۔ چوتھی گابے دی دھرتی آ، اوہدے کردا چچے جام۔ اک بنے رانا یونس، اک بنے بلال چٹ۔ آ دیکھ 30 سیکنڈ دا سماں، پوائنٹ بلال چٹ دا۔ بھولا گجر 70 والا کتھے گیا؟ بھولا گجر میرے کول 70 والا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں پئی ہوئی ہے کبڈی مانی دی، سامنے چار جاپھی اور میرے پینل دے چیف گیسٹ چند لمحات توں بعد بنن گے میرے سٹیج دی زینت۔ اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، کبڈی دا سلطان کردے ہوئے لائیو کاسٹ، 540 سراواں دا کبڈی کپ، کبڈی کیری اور کبڈی، او صدقے۔ آ پوائنٹ کہندے مانی دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی اور میرے اج دے چیف گیسٹ فائنل میچ دے سوہنے پراہنے ملک صاحب حسن وٹو صاحب، اوہناں دے نال نال سردار تسلیم دبر وٹو صاحب، ایڈووکیٹ جناب سردار الیاس وٹو صاحب، ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی، محبتاں دا شکریہ۔ رفتہ رفتہ بن کے میرے سٹیج دی زینت کبڈر کہندے، ایس سمیں کاکا کھیڈ میدان دے اندر اک کیہدے نال ہوئے گی ٹکر؟ اور سامنے شیلا مہر اور دوسری کنی بھولا سپاں والا اور چار جاپھی اور فیر لگا ای سپاں والا۔ ایہہ رائے ونڈ لاہور دی دھرتی تے، تاڑی مارو یار اس جاپھی واسطے۔ اور دیکھ کر تے حدے دور اور صدقے۔ ایہہ اور اک پوائنٹ ہور بھولے سپاں والے نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا، کرم سر دی دھرتی دے کھاتے۔ اور سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، اوہناں دے نال نال ملک صاحب ارشد وٹو صاحب، ملک ذوالفقار وٹو صاحب، اور ایدھروں کی بن گیا؟ او صدقے، صدقے، او ویس، او بلے، او بلے، مارو تاڑی۔ او، او، او کمال کردا گبھرو۔ بالی، ایدھروں فیر کبڈر کہندے رانا شروز کھیڈ میدان دے اندر، اور 85 دی دھرتی، اور ایس سمیں میرے چیف گیسٹ، میرے فائنل میچ دے سوہنے پراہنے، او لگا ای فیر منڈا پھڑ لئی آ کھچ، او بلے دیکھ لگا ای جٹاں دا پت، اک بنے رانا شروز، ایس سمیں لگدے ہوئے زور، ہوندی ہوئی بلے، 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 مارو تاڑی۔ آ یاراں نے گل کڈھ کے، چپ کڈھ کے، اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ سردار ملک صاحب رشاد وٹو صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ سردار تسلیم جبار وٹو صاحب ایڈووکیٹ، ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی، اوہناں دے نال الیاس وٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے چیف گیسٹ اور صدقے شمار گھنگرے گجر آ، ویل ڈن، زندہ باد آ، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ ایدھروں فیر لگا ای عتیق کمبوہ۔ لو جی، تاڑی مارو میرے اج دے چیف گیسٹ جناب ملک صاحب رشاد وٹو صاحب، اوہناں دے نال نال جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال نال پیار کیتا ساڈا جناب ملک ذوالفقار علی وٹو صاحب، امید برائے قومی اسمبلی، ویل ڈن، زندہ باد۔ اور صدقے پوائنٹ کہندے اور رانے یونس دا۔ ٹھیک ہے۔ ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ میرے سرپرست اعلیٰ، میرے سٹیج دی زینت ملک صاحب حسن وٹو صاحب، سردار تسلیم جبار وٹو صاحب ایڈووکیٹ، ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی اور سردار الیاس وٹو جی، ویلکم، محبتاں شکریہ۔ اور میرا ویر شمان گھنگری گجر، ایدھروں فیر کبڈر، ایہہ غور کرنی ملک صاحب حسن وٹو صاحب، بڑا ودھیا میچ کھیڈیا جا رہیا۔ آؤ دیکھ فیر ایس سمیں جاپھی کمال کردا۔ اور صدقے پوائنٹ رانے مصعب دا، ایہہ پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دے کھاتے، اک انک دا ہور کیتا وادھا۔ اور میرے پچھے آؤ یار، باقی پوائنٹ ایہہ ریڈر دے کھاتے لکھیا۔ ایہہ لائن مین دا فیصلہ کہ پوائنٹ ریڈر دے حصے۔ اور جناب ملک صاحب رشاد وٹو صاحب، محبتاں شکریہ۔ سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، ملک ذوالفقار علی وٹو صاحب، امید برائے قومی اسمبلی اور سردار الیاس وٹو جی، ویلکم۔ ایدھروں فیر کہندے کبڈر مہراں دا پت عامر مہر آ، او صدقے چوہدری عباس ورک، چوہدری وقاص کالے زبیر شہری دیاں محبتاں۔ آ بلے لگا ای شیلا مہر آ، صدقے اگے وی عامر مہر آ، تاڑی مارو، صدقے پوائنٹ بھائی تنویر مغل دی۔ ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ چند لمحات بعد دوناں ٹیماں نال کرن گے یادگاری ملاقاتاں۔ جناب ملک صاحب حسن وٹو صاحب نمبردار، محبتاں شکریہ، اور اوہناں دے نال نال ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، سردار الیاس وٹو جی، ویلکم۔ ایدھروں فیر کمال ہوندا آیا، اور لگا ای کہندے عتیق کمبوہ، اور پر کہندے پوائنٹ دلے لیڑے والے دا۔ آؤ جی، 202 دا مقابلہ کندھ تے آوے۔ یار، کھبی سائیڈ تے لا رہے۔ ایہہ سٹیج دی کھبی سائیڈ تے 202 دا اک نمائندہ آوے، کٹ ایدھر وزن کراؤ جی، 202 والے۔ استاد شاہ جی، کٹ کراؤ مہربانی منڈیاں نوں۔ کھبی سائیڈ تے کٹ کر رہے ایدھر یار۔ حمزہ سپاں والے پارلے بنے پہنچ۔ ایدھروں کہندے پئی ہوئی کبڈی کاکے دی کھیڈ میدان دے اندر۔ او سامنے کہندے بلال، او لگا ای بھولا سپاں والا، او دیکھ لگا ای سپاں والا، آ بلے، آ بلے، آ بلے، بلے، بلے۔ ایہنوں کہندے آ سپاں والا۔ اور لیندے پیا چس ملک صاحب حسین وٹو صاحب نمبردار، اوہناں دے نال نال ملک ذوالفقار وٹو صاحب امید برائے قومی اسمبلی، ویل ڈن، زندہ باد۔ سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، سردار الیاس وٹو صاحب ملک اور اوہناں دے نال نال جناب مولوی ظفر اقبال جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ اور ملک صابر بٹو صاحب چیئرمین، محبتاں شکریہ۔ اور صدقے آؤ جی، 202 دا بندہ آؤ۔ اور صدقے پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر کبڈی اور رانا یونس تے اگے کہندے بلال جٹ۔ ایہہ اکے گرو دے چیلے کہ ایتھے کوئی کسے دا کردا نہیں، ایتھے کوئی کسے لئی مردا نہیں۔ اوہی ڈھاندا لینگاں نوں جیہڑا بھیتی ہوندا گھر دا نہیں۔ پوائنٹ رانے یونس دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ لو جی، ٹیم آ گئی اے مظہر ڈوگر کبڈی کلب، چک نمبر 143 صدقے۔ آ گیا ایدھروں کبڈی پان واسطے مانی۔ اور سامنے میں ویکھ رہیا چار جاپھی، ایس ویلے کیہدے نال ہوگی ٹکر، احمد۔ او بھائیا، رانے مصعب نے پٹھی کہ ریڈر نوں پھڑن واسطے بل 55 پانا پیندا اے۔ کوڈی کھیڈ نہیں کوئی منتر زور لگانا پیندا اے۔ تاڑی مارو۔ ایس ویلے لیندے پئے چس چیئرمین ملک صاحب حسین وڈو صاحب، اوہناں دے نال ملک ذوالفقار وڈو صاحب، امین برائے قومی اسمبلی جناب سردار الیاس وڈو۔ ایدھروں کہندے شیلا مہر، اور صدقے پھڑیا ہا ایس ویلے لک، اور لگدے ہوئے زور، ہوندی ہوئی بلے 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 بلے۔ آ پوائنٹ کہندے کرم سر دا، بھائی شہباز گجر دی ٹیم دا۔ چوہدری طاہر جٹ دی اکیڈمی دا آ گیا دلہ۔ آ صدقے بھیڑے والا دلہ آ گیا۔ آ چار جاپھی مہرے، اتحاد کبڈی کلب 50 دی پوتر دھرتی دے، کیہدے نال ہوئے گی ٹکر۔ آ دیکھ لگا ای راجپوت، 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 رانا احمد، رانا احمد تے دلہ، رانا احمد تے دلہ۔ آ مارو تاڑی اگر کبڈی دی چس آئی آ۔ آ دلہ، دلہ، آ لڈو، لڈو، لڈو۔ تے لڈو ونڈ دی کچہری آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ چل وی آ گیا رانا شروڈ 85 والا کھیڈ میدان دے اندر، ٹوبے دی دھرتی۔ چیئرمین ملک صابر بٹو صاحب لاندے پئے چس۔ آؤ دیکھ لگا ای منڈا کنی توں نکل کے، اور نال نال ملک ذوالفقار بٹو صاحب، امین برائے قومی اسمبلی۔ آ صدقے، آ چس لیندے پئے سردار الیاس بٹو۔ ویل ڈن، زندہ باد۔ اور ٹیم آ گئی 103 صدقے، چٹو بٹ we ہے۔ آ ویل ڈن، زندہ باد، جانی اندرا۔ آ صدقے عمر کمبوہ، آ صدقے شانی جٹ میرا یار تلونڈی والا۔ آ پلے، آ صدقے مظہر ڈوگر، آ صدقے علی جٹ۔ آ ویل ڈن، زندہ باد، آ مانی جٹ، آ صدقے 88 والا، تاڑی مارو۔ اور مولوی طارق میرا ویر ایس ویلے گبھرو لے کے کھیڈ میدان دے اندر، چک نمبر 143، مظہر ڈوگر کبڈی کلب، اور لیندے پئے چس چیئرمین ملک صابر حسین بٹو صاحب، سردار تسلیم قدار بٹو صاحب، ملک ذوالفقار بٹو صاحب، اوہناں دے نال نال جناب الیاس بٹو صاحب، شاری خان ولوں، وکاس کالو ولوں، اویس تیرے کولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم لگا اے عتیق کمبوہ، عتیق کمبوہ۔ اور سٹ محسوس کیتی، رب سوہنا مہر کرے۔ ایہہ تھوڑی سٹ محسوس کیتی آ اویس انصاری نے۔ مالک بری نظر توں بچاوے۔ کہ اوہناں پھلاں دی راکھی کون کرو، جیہڑے اگے نیں باہر کیاریاں دے۔ ایہو رب اگے آ دعا میری کہ سٹ لگے نہ کدی وی کھڈاریاں دے۔ ایہہ ساڈے ملک پاکستان دا فرمایا، پانی نہیں پلائی دا، مینوں سٹ لگے۔ دل قابو نہیں ہوندا میرا پت۔ ہاں، پانی اوداں نہیں میرا، بھاویں ایکسیڈنٹ، کوئی وی حادثہ وی، پانی نہیں پلائی دا، دل قابو نہیں ہوندا۔ غلام غوث جٹ میرے کول، غلام غوث جٹ۔ لو جی، میرے سٹیج دے وی آئی پی، گلدستے زینت، محبتاں شکریہ۔ چیئرمین ملک صابر حسین بٹو صاحب، سردار تسلیم قدار بٹو صاحب، ملک ذوالفقار بٹو صاحب۔ ایس ویلے لیندے پئے چس، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ جناب چیئرمین ملک صابر حسین بٹو صاحب، محبتاں دا شکریہ۔ اور اوہناں دے نال نال سردار تسلیم زبیر بٹو صاحب ایڈووکیٹ، اوہناں دے نال نال درویش روح ولی سیاستدان، سیاسی سماجی شخصیت ملک ذوالفقار بٹو صاحب، امین برائے قومی اسمبلی، اور حافظ ظفر اقبال جی ویلکم، محبتاں شکریہ۔ زبیر شاہی خان ولوں، بھائی وکاس کالو ولوں، اویس ورک ولوں آن والے مہماناں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور میرا ویر اسد گل اور روز زبیر جی ویلکم، محبتاں شکریہ۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ اور میرے واسطے داتا مار ارشد فتیانہ صاحب دا پیار، 1000 روپیہ، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اویس ورک ولوں میرے واسطے محبتاں، زبیر شہری ولوں، وکاس کالو ولوں میرے واسطے پیار۔ لو جی، کبڈی آپاں کریے شروع۔ تاں جی کنے کنے پوائنٹ بھائی شہباز؟ لو جی، 29 پوائنٹ کہندے 50 دے اور 42 پوائنٹ کہندے۔ آ شزین خان ولوں میرے واسطے 500، بہت شکریہ شزین خان۔ 2942۔ لو جی ٹیم آ گئی آ چک نمبر 202، استاد شاہ جی اکیڈمی اسد گل دی چھتر چھاویں۔ او صدقے آ گیا روحت دا، او صدقے رحمان گل، او شانی گل، او مراد دلو، او سفیان چند 207، او صدقے رانا زین، پنڈ 85 ٹوبے دی دھرتی۔ آ گیا گوگا گجر، اے چیئرمین صاحب نے وڈے جی جڑاں والے توں اگے پنڈ آ 23۔ آ صدقے بلال جٹ 207 والا، حمزہ سپالا بچکور، آ صدقے 84 شمشمیر دی دھرتی۔ آ جانی جٹ دا ویر کہندے دانی جٹ، آ صدقے بندے بندے مار وی گراؤنڈ وچ، آ صدقے بندے بندے مار۔ اور رانا چاند پنڈ 74 بکیما، آ تاڑی مارو پچھے وڈا ویر کہندے موسم موچھا تے 74 بکیمے دی دھرتی، تاڑی مارو۔ ایس ویلے ٹیم کھیڈ میدان دے اندر اتحاد کبڈی کلب 202۔ اور شزین خان والوں، شاری خان والوں میرے واسطے دا ایدھروں فیر پائے گا کبڈی۔ اور کہندے کاکا دھامی پورا، اے 2942 دا میچ۔ او لگا ای فیر سپاں والا، اے پتہ نہیں کتھوں آ گیا۔ او صدقے کہندے رائے ونڈوں آیا گبھرو، او پوائنٹ کاکے دھامی پورے دا، اے کنگ دا ہور کیتا وادھا۔ یار ٹیماں جیہڑیاں وچ ہیگیاں بھائی پرلے بنے چلو۔ اے ساؤنڈ والے بھائی لاگے پاؤ، ساؤنڈ والا، مہربانی، ساؤنڈ والا ویر لاگے آوے۔ بھائی ٹیماں پرلے بنے چل جاؤ۔ لو فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں پئی ہوئی کبڈی، اے کیہدے نال ہوگی ٹکر، اے چونہاں دے وچوں کیہڑا گبھرو ودھ کے کرے گا حملہ، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایس سمیں دیکھدے آں لیندے پئے چس چیئرمین ملک صاحب، ارشاد وڈو صاحب۔ آ 2 نمبر توں رانا مصعب، صدقے رانا، ایہدا 50 پنڈ آ کہندے، ایہہ گھوڑے اپنیاں لجاں نوں بھجدے، تاڑی مارو یار رانے مصعب واسطے۔ آؤ دیکھ، غلام غوث شاد دی پگ دا کیتا شملہ اچا، اتحاد کبڈی کلب 50 دے کھاتے۔ چل وی آ گیا رانا شروز کھیڈ میدان دے اندر، رانے شروز دی پئی ہوئی کبڈی۔ ایس سمیں سامنے شیلا مہر، او لگا ای شیلا مہر، صدقے آ بلے او گبھروآ، اس پٹیالے دی دھرتی، یاراں دے یار دا شاگرد، آ شانے سیال دا گبھرو۔ آ سامنے کہندے رانا شروز، رانے بابر دا شاگرد، پوائنٹ the کیتا وادھا۔ استاد نذیر چٹھا کہندے مان کردا اس گبھرو دے اتے۔ ایدھروں آ گیا دل، آ صدقے آ گیا لڈو بھٹی، پاکستان آرمی ایئر ڈیفنس، آ صدقے بھائی شبان گجر دا شاگرد، آ بلے، آ لگا ای 2 نمبر توں جاپھی، پر پوائنٹ کہندے لڈو بھٹی دا۔ آ صدقے بٹوا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے رانا یونس۔ کھیڈ میدان دے اندر رانے یونس دی پئی ہوئی کبڈی۔ او دیکھ، لگے 2 نمبر توں جاپھی، پر پوائنٹ راجپوت دا۔ اور چیئرمین دا چس سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ اور اوہناں دے نال ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی الیاس وٹو صاحب، حافظ ظفر اقبال۔ او دیکھ سائیڈ والی پائی آ، ایہنوں کہندے آ جنگ بلنگا، ایہنوں کہندے آ ٹی کمبوہ، سلطان آف سمندری، لالے عبید اللہ دا شیر۔ ایس سمیں کردا ٹرائی، وجدیاں ہوئیاں کھچاں، لگدے ہوئے زور۔ اگر کبڈی دی چس آئی اے، تاڑی مارو سراواں والیو۔ ایس ودھیا کبڈی کپ، عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ۔ آ گیا کبڈی پان واسطے کاکا۔ او سامنے چار، او لگا ای بلال چٹ، پر اوہنے کہیا ڈاؤن ٹچ نہیں، اک پوائنٹ ہور کاکے دا۔ اور محبتاں شکریہ۔ ایہہ ساڈے ویر دی یاد دے وچ سجایا میلہ، عبدالرحمان شہید میموریل کبڈی کپ، کہ جیکر بندہ جینا سکھ لے، مر کے وی نہیں مردا، اور اک دن سب نے مر جانا، مریاں بعد وی نہیں سردا۔ عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ the final day, 540 سراواں دی پوتر دھرتی اتے سجیا ہے میلہ۔ اور ساڈے سرپرست اعلیٰ جناب چیئرمین ملک صاحب، اسد بٹو صاحب، جنہاں دے پریتاں ساڈے کتے جناب چوہدری وقاص کالو، اویس ورک صاحب اور جناب زبیر شاری خان۔ آؤ دیکھ سپاں والا تے رانا، صدقے رانا، آئے ہائے ہائے ہائے۔ آ تاڑی مارو یار رانے یونس نے۔ آؤ صدقے دیکھ راجپوت پٹا تے ماردا تھاپیاں۔ چل وی آ گیا کبڈی پان واسطے لڈو بھٹی۔ آ صدقے، ایس ویلے لڈو بھٹی دی پئی ہوئی کبڈی تے۔ آؤ دیکھ لگا ای۔ فیصل کمانڈو۔ آ لڈو پٹی، ایہنوں پھڑنا اینا ای اوکھا جنی توبہ توبہ کرنی۔ او صدقے، ایہنوں میں پچھیا، لڈو سینٹر چ کی کردا؟ کہ بھا جی کبڈی کھیلدا۔ تاڑی مارو۔ آ پوائنٹ کہندے بھائی شہباز دے شاگرد دا۔ چل وی آ گیا ایس سمیں رانا شروز کھیڈ میدان دے اندر۔ سامنے شیلا مہر، دوسری کنی جٹ۔ آ دیکھ لیا نال بلال جٹ۔ آ دیکھ لگا ای مہراں دا پت۔ آ ایہنوں کہندے آ جوڑا کھچنا کہ جتھے تیلا تیلا ہریا ہوندا اے، اوتھے سون دا بدل ورھیا ہوندا اے۔ گھمن گھیری وچ ایہہ پھسدا اے، شہباز گھنگرو گجر، جیہڑا بہتے پتن تریا ہوندا اے۔ آ تاڑی مارو شیلے مہر واسطے، پوائنٹ شیلے مہر the point S سمیں کرمسر دی دھرتی دے کھاتے۔ آ صدقے مہرا، ایس سمیں اک انک دا ہور کیتا وادھا۔ اور چیئرمین جناب ملک صاحب حسین وڈو صاحب اور ملک ذوالفقار وڈو صاحب، امید برائے قومی اسمبلی، اور جناب سردار الیاس وڈو صاحب، سردار تسلیم زبیر وڈو صاحب ایڈووکیٹ اور حافظ ظفر اقبال صاحب۔ او کیتا ٹچ، عتیق کمبوہ نال ہوئی اے ٹکر۔ بھمبی پور والے نے اپنی ٹیم دے بھمبی پوریا کھیڈ میدان دے اندر۔ دوسرے بنے اویس، اک بنے کاکا۔ اس گبھرو دا پنڈ وی کہندے بھمبی پورا۔ آ سامنے بلال جٹ، بھولا سپاں والا، دوسری کنی وی جٹ۔ دیکھدے آں ایس سمیں سپاں والا کروگا حملہ یا او دیکھ کنی توں نکل کے کیتا بھائی بابر دے شاگرد نے حملہ۔ ایس سمیں آ دیکھ کاکا تے خطرناک جاپھی، پوائنٹ کاکے بھمبی پور والے دا۔ پوائنٹ ایس سمیں غلام غوث جٹ دی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا کبڈی۔ او صدقے لڈو بھٹی۔ او سامنے جاپھی ایس سمیں لگا محسن موچھے دا ویر۔ ایس سمیں شبیر نال ہوئی آ ٹکر، پر پوائنٹ ایس سمیں لڈو بھٹی دا۔ تاڑی مارو لڈو بھٹی واسطے۔ لو جی، ایہہ واحد کپ آ 540 سراواں دا، جتھے پورے پاکستان دے ایہہ ویڑ دے گبھرو اکٹھے ہوئے آ۔ اک واری تاڑی مارو۔ ایہہ پورے پنجاب دی کریم اکٹھی ہوئی آ تے سراواں دی دھرتی دے۔ چیئرمین ملک صاحب حسین وڈو صاحب دیاں محبتاں، ساڈے سرپرست اعلیٰ زبیر شاری دا پیار۔ او صدقے رانا بلال، او بلال جٹ انج ہوندی آ۔ ایہہ رانا یونس انجینئر دا۔ او صدقے، پوائنٹ کہندے اپنی ٹیم کر۔ لو جی، اس دے نال ہی میچ مستر میرا ویر شہباز گجر اور فائنل واسطے کوالیفائی کر لیا بھائی طاہر جٹ جی، مبارکباد۔ اور جناب فائنل واسطے 300 تک پوائنٹ دسی۔ ٹیماں کھیڈ چکیاں، آ جاؤ باہر۔ لو جی، 37 پوائنٹ آ کہندے اتحاد کبڈی کلب 50 اور 51 پوائنٹ آ کہندے کرمسر دے۔ اک واری تاڑی مارو، 37، 51۔ لو جی، طاہر جٹ جی مبارکباد دے مستحق، بھائی شہباز گجر جنہاں نے فائنل واسطے کوالیفائی کیتا۔ اور میرے سٹیج تے وی آئی پی آ یار، جال سنی میرا وی کوئی پلیئر we باہر نہ جاوے، نہ کوئی بندہ باہر جاوے۔ لو جی، اتلے میچ دے وچ گبھرو ایس سمیں میں ویکھ رہیا کھیڈ میدان دے اندر دانی جٹ، شرشمیر دی دھرتی، چن جٹ دا ویر، نال نال میں ویکھ رہیا گوگا گجر، ایہہ تئی جڑاں والی دی دھرتی، نال نال میں ویکھ رہیا ایہہ دو شیر ویراں دا جوڑا کہندے، ایہہ رانا چاند تے نال ببر شیر کہندے محسن موچھا۔ آ نال میں ویکھ رہیا بلال جٹ، او کٹو بٹ ببر شیر، اور شاجی جٹ، اور جانی اندرا۔ ایہہ کہندے پورے پنجاب چوں شہری خانہ چ منڈے تسیں اکٹھے کیتے۔ اک واری تاڑی مارو یار، پورا پنجاب کھیڈ رہیا۔ 540 سراواں دا کبڈی کپ، عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ۔ لو جی، جیہڑیاں ٹیماں ہاریاں جتیاں باہر جاؤ، ایہہ باہر رہنا۔ مولوی طارق 43 والا میرے کول، مولوی طارق۔ شاکا مغل 500۔ اور شاکا مغل 541، اک ٹک ٹاکر، محبت، شکریہ شاکا مغل جی، ویلکم۔ ایہہ پانی دے دیو۔ اور محبتاں دا شکریہ۔ میرے سٹیج دے وی آئی پی، گلدستے دی زینت، ساڈے سرپرست اعلیٰ جنہاں نے لمے چوڑے خرچے کیتے، چیئرمین جناب ملک صاحب حسن وٹو صاحب، انہاں دے نال نال پیار کیتا سانجھا سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، انہاں دے نال نال جناب ملک ذوالفقار وٹو صاحب، سیاسی سماجی شخصیت، امید برائے قومی اسمبلی، محبتاں شکریہ۔ اور جناب مولوی ظفر اقبال صاحب اور سردار الیاس وٹو صاحب اور میرا ویر شہباز گجر، پنڈ 213، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ اج دا دوسرا مقابلہ 540 سراواں دی پوتر دھرتی، کہ کسے کول نہیں کوٹھا سون جوگا، کہ کسے کول نہیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں دے لینٹر پائی پھردا، کوئی سائیکل وی لوے بیاج اتے، کوئی کاراں تے کتے بٹھائی پھردا، کوئی مچھراں نوں ماردا سانڈاں دا، کوئی چیونٹیاں نوں جنریٹر لائی پھردا، کوئی کوڑے دے ڈھیر وچوں روٹی لبھے، کوئی بچیاں نوں پیزے برگر کھوائی پھردا۔ کسے نوں پتہ نہیں دولتاں کنیاں نیں، کوئی دیہاڑی کر کے ڈنگ ٹپائی پھردا، کوئی رنگ برنگیاں پوشاکاں پاؤندا، کوئی ننگا رہ کے زندگی چلائی پھردا۔ رانا مادو، جھنڈیاں لبھدیاں نیں اوس مالک نوں جیہڑا ساری کھیڈ رچائی پھردا۔ اور سجیا پھبیا میدان، 540 سراواں دی پوتر دھرتی، عتیق الرحمان میموریل کبڈی کپ، کہ جیکر بندہ جینا سکھ لے، مر کے وی نہیں مردا، اوڑک اک دن سب نے مر جانا، مریاں بعد وی نہیں سردا۔ اور محبتاں دا شکریہ، چیئرمین ملک صابر صاحب بھٹی صاحب جنہاں ولوں میرے واسطے 1000 روپیہ، محبتاں دا شکریہ۔ ساڈے سرپرست اعلیٰ چیئرمین ملک صابر حسین بھٹی صاحب جنہاں ولوں 1000 پریتاں کیتیاں سانجھیاں، ویل ڈن، زندہ باد۔ اور بھولا گجر جی welcome, چک نمبر 454 پاڑی۔ بھائی جی گراؤنڈ آپاں کلیئر کریے، مولوی طارق کدھر گیا 43 والا؟ ایہہ مولوی ادھر میرے کول، مولوی طارق۔ اور آؤن والے سارے سجناں متراں بیلیاں نوں میری انتظامیہ کمیٹی، جنہاں دیاں وڈیاں محبتاں، جناب زبیر شری خان، اویس ورک میرا ویر، چوہدری وقاص کالو، اویس کالو دیاں محبتاں اور لمے چوڑے خرچے کیتے کہ لڑائیاں دے کریے تے چرچے نیں ہوندے، چوریاں دے کریے تے پرچے نیں ہوندے، کوڈی دے کرائیے تے خرچے نیں ہوندے، لمے چوڑے خرچے کیتے۔ چیئرمین ملک صاحب اور سردار تسلیم زبیر بھٹی صاحب، اوہناں ولوں میرے واسطے 1000 روپیہ، سردار تسلیم زبیر بھٹی صاحب، اوہناں ولوں وی 1000 روپیہ، چیئرمین ملک صابر حسین بھٹی صاحب ولوں وی 1000 روپیہ، محبتاں دا شکریہ۔ زبیر خان شری خان ولوں میرے واسطے انعام۔ بالی۔ آ پانی دے منگایو بھائی۔ بھائی جی، جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، میرے باہر آ جاؤ، میرے باہر آ جاؤ، میرا ویر گراؤنڈ آپاں کلیئر رکھنا۔ سو ودھیا مقابلے دی شروعات ہون جا رہی ہے۔ اج دا دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر عتیق الرحمان شہید میموریل کبڈی کپ دا شروع ہون جا رہیا۔ 540 سراواں دی پوتر دھرتی، ایہہ جتھے پیار سانجھا کیتا چیئرمین ملک صابر حسین بھٹی صاحب، زبیر شری خان صاحب، عباس ورک صاحب، وقاص کالو صاحب، اویس کالو صاحب، اوہناں دے نال نال جناب سردار الیاس بھٹی صاحب اور سردار تسلیم زبیر بھٹی صاحب ایڈووکیٹ اور جناب ملک ذوالفقار بھٹی صاحب امین برائے قومی اسمبلی، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ عتیق الرحمان دے نال عبدالرحمان شہید وی ہے۔ اور عتیق الرحمان، عبدالرحمان شہید۔ بھائی جی، جیہڑیاں ٹیماں کھیڈ چکیاں، میرے منڈے باہر آ جاؤ۔ انشاءاللہ 10 تریک آ، کہندے میرے ویرے بھائی صادق نثار، شہباز گھنگری ہوراں دے پنڈ دے سویرے کہندے ودھیا کپ آ 213 دے وچ۔ پوتر دھرتی ہے میرے ویرو، جتھے ایہہ مستاں والی سرکار دا پنڈ آ 213، جتھے بابے رمضان گجر دے ہیرے کوچ پیدا ہوئے، جنہے پاکستان ٹیم نوں ایشین سٹائل نوں اور سرکس سٹائل نوں منڈے دتے۔ ساجے گجر ورگے، منور ورگے، گھنگری ورگے، وارث ورگے، فاجی ورگے میرے ویرے بڑے بڑے نجات ہوئے۔ آ جاؤ یار، باہر آ جاؤ۔ ٹھیک آ، 449 پھولا تے پتیانے دا 499۔ لو جی، اس توں بعد جیہڑا میچ ہوئے گا، آل اوپن ہوئے گا۔ ایہہ 68 کلو وزن ہوئے گا، آل اوپن۔ 449 بھائی حسنین ہوراں دی ٹیم ہوئے گی، دوسرے بنے ہوئی روز زبیر ہوراں دی ٹیم اکیانا۔ بالی گجر پت، اتلا میچ وی کھیلنا استاد شاہ۔ لو جی، صرف اک کوچ اندر رہ سکدا، باقی سارے ویرے باہر۔ اور جناب آفاق سرفراز وٹو صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ آفاق سرفراز وٹو صاحب، دل دیاں ایہہ ڈونگھیاں تھاواں توں ویلکم، محبتاں شکریہ۔ جناب وقاص کالے ولوں، زبیر شاری ولوں، چوہدری اویس ورک ولوں آؤن والے مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں welcome. Chairman جناب ملک صابر حسین وٹو صاحب، میرے سٹیج دے وی آئی پی، گلدستے دی زینت، اوہناں دے نال نال جناب سردار تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، سردار ذوالفقار وٹو صاحب امین برائے قومی اسمبلی، محبتاں شکریہ۔ اور ملک آفاق سرفراز وٹو صاحب، اوہناں دے نال سردار الیاس وٹو صاحب ویلڈن زندہ باد، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال نال جناب حافظ ظفر اقبال جی ویلکم، محبتاں دا شکریہ۔ اور اویس کالو جی ویلکم۔ آہ جیہڑا میچ میرے ویرو شروع ہون جا رہیا اج دے دن دا دوسرا مقابلہ، دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر۔ جے گان والے دی ہک وچ زور ہے نہیں تے کلے ساز وجان دا کی فائدہ؟ جس روگی نے نہیں پرہیز کرنا، اوہدا علاج کران دا کی فائدہ؟ جیہنے قرضہ لے کے موڑنا ہی نہیں، اوہدا بیاج ودھان دا کی فائدہ؟ جیہڑے چراغ گھراں نوں پھوک دیون، ایسے چراغ جگان دا کی فائدہ؟ جے مکی دی روٹی نہیں بنا سکدی تے کلا ساگ بنان دا کی فائدہ؟ جے ریڈاں تے جپھے نہیں لانے، فیر پڑ وچ کپڑے لا کے آن دا کی فائدہ؟ ایہہ صرف اک اک کوچ گراؤنڈ دے وچ رہ سکدا، باقی سارے ویر میرے ویر باہر رہنا۔ ایہہ گراؤنڈ آپاں بھاجی کلیئر کر دئیے، مہربانی۔ سو ودھیا مقابلے دی شروعات ہون جا رہی آ۔ ایہہ دوسرا سپر سیمی فائنل، 43 بمقابلہ 202۔ اور اس توں بعد ہوئے گا ڈھاٹھ کلوپار آل اوپن چیلنج کبڈی فائنل ٹاکرا۔ فائنل توں پہلاں 91 ورسز 49۔ بھائی حسنین اپنی ٹیم میرے تیار رکھنی، میرا ویر حسنین گجر، پنڈ 449۔ ہیگی آ کوئی؟ او حمزہ بھائی لیٹر، او حمزہ، او ویرے لیٹر تاں دے دے۔ نالے سنگل ملا یار۔ ہاں بولے۔ اوہ مولوی نوں کہہ کہ اوہناں دی کوڈی پائیں تے ادھرلے میچ اوہدے ولوں پاؤنی، ہن مولوی نوں کہہ کوڈی پوائیں ایہدی۔ او یار، جنہاں نے کھیڈی، اوہ دیکھن دے نا ہور۔ یار، جیہڑے منڈے کھیڈ چکے، میرے باہر آ جاؤ۔ سو اج دا دوسرا مقابلہ میرے ویرو شروع ہون جا رہیا۔ 540 سراواں دے کبڈی کپ دا دوسرا سپر سیمی فائنل اس سمیں کھیڈ میدان دے اندر۔ چک نمبر 143 مسجد ڈوگر کبڈی کلب بمقابلہ چک نمبر 202۔ گراؤنڈ بھاجی کلیئر کریے آپاں۔ بھائی وقاص، بھائی زبیر، ویرے ہن گراؤنڈ کلیئر کرو بھائی وقاص، گراؤنڈ بھاجی آپاں کلیئر کرا دئیے۔ ایہہ چٹے، کالے، پیلے، نیلے کپڑے جنے وی آ، میرے باہر آ جاؤ۔ چنگی آ ٹیم، تاں نہیں ماڑی۔ جاپھی آ نا جپی جٹو آ، جٹو نے کوئی نہیں پھڑنا آٹا۔ کلا نہیں کوئی گیا۔ اوہدا اپنا دا لایا۔ اک مار، دو مار، مار۔ آہو، ٹھیک کوئی نہیں۔ کی رولا، بام لائی آ نا؟ بھائی جی، کوڈی شروع کرائیے رانا اکرام جی آپاں۔ سو ودھیا دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا کہ رب بندے دی ذات ہے کہ جیویں کپڑے دی ذات ہے روح، روح کپڑے دے وچ ہے چھپیا جیویں بندے دے وچ توں۔ آپ بولیں، آپ بلاویں، آپے کریں ہوں، مٹی دا کلبوت بنا کے آپے وڑ بیٹھے۔ پھر آپے دا آپے، جد بلے نوں مرشد ملیا، پھر آپے دا آپے۔ اج دا دوسرا سیمی فائنل اس سمیں کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا دوناں کبڈی کلباں دے وچکار۔ اور میرے اج دے فائنل میچ دے چیف گیسٹ، میری اج دی اس پریا دے پردھان، میرے سٹیج تے وی آئی پی گلدستے دے وچ کیتا اضافہ، چیئرمین ملک صابر حسین وٹو صاحب، اوہناں دے نال نال سردار تسلیم غبار وٹو صاحب ایڈووکیٹ، اوہناں دے نال نال ملک ذوالفقار وٹو صاحب، امین برائے قومی اسمبلی سردار الیاس وٹو صاحب، آفاق بھٹی جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال نال امام حضرت مولوی ظفر اقبال جی، ویلکم، محبتاں دا شکریہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ بھاجی کبڈی شروع کرو۔ اور نواں لاہور سپورٹس یوٹیوب چینل اور کبڈی دا سلطان، اج دے خوبصورت پل 540 سراواں دے کبڈی کپ دے کاسٹ کردے ہن لائیو پورے یورپ دے وچ۔ چیئرمین ملک صاحب، حسن بٹو صاحب، اج 540 سراواں دا کپ ایہہ جتھے جتھے پنجابی وسدے آ، اوتھے اوتھے دیکھیا جا رہیا۔ نواں لاہور سپورٹس یوٹیوب چینل اور کبڈی دے سلطان دے راہیں میرے ویرے اج دے خوبصورت پل کہ رنگاں دی مجبوری رہ گئی، تاہیوں تصویر ادھوری رہ گئی۔ اوہنے تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ ایس سمیں میرے چیف گیسٹ اج دے اس دوسرے میچ دا لین گے چس، اور اوہناں دے نال نال میرا ویر شہباز گجر، کبڈی سپر سٹار، ویل ڈن، زندہ باد۔ اور میں اپنے پنجابی ویراں نوں پنجاب دے کلچر تے اور پنجاب دے ورثے تے اک نظم سنان جا رہیا ہاں کہ جیہڑا کلچر ساڈے کول کھوہ لیا گیا، پنجاب دے کلچر اور پنجاب دے ورثے تے اک نظم میں اپنے پنجابی ویراں نوں سنان جا رہیا ہاں کہ بچپن دے اوہ یار پرانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ نویں رواجاں دے وچ وڑ کے منڈے بھاویں بھل گئے نیں، ماں نوں پت دے سہرے گانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ 150 نال بے شک بھاویں اج دیہاڑی لنگھدی نہیں، پیو توں لینے وڈے آنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ بچیاں کولوں سلیٹ تے پھٹی اج استاداں کھوہ لئی اے، سانوں پھٹیاں قلماں کانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ دوات کسے کول نہ ہونی تے اوہنوں ٹوبے دے لینے، ٹوبیاں دے فیر دینے طعنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ محلے دیاں سب کڑیاں منڈے رل مل جو جو کھیڈدے ساں کھیڈاں، سٹاپو دے خانے کئی کاراں کوٹھیاں دے وچ وڑ گئے نیں، ندیم نوں پگاں والے دانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ انتظامیہ پانی پہنچاوے، مہربانی۔ حافظ ظفر اقبال جی، مہربانی۔ اک مسٹیک ہوئی اے ساتھوں یار بڑی وڈی۔ اک واری بھائی زاہد، میچ نہیں یار شروع کرنا۔ ساڈا ویر دنیا فانی چھڈ کے اپنے خالق حقیقی نوں جان لیا، میرا ویر ماکھا جٹ، کبڈی سپر سٹار جی دی موت کہندے وہاڑی چلدے میچ دے وچ ہوئی آ۔ حافظ جی، دعا آپاں کرانی، ادھر آؤ۔ ایہہ ساڈے ملک پاکستان دا سرمایہ سی میرا ویر ماکھا جٹ، کبڈی سپر سٹار۔ ایہہ جیہڑا ایہہ دنیا فانی نوں چھڈ کے اپنے خالق حقیقی نال جا ملیا، اسیں اپنے اس ویر دے ایصالِ ثواب واسطے دعا کران جا رہے ہاں 540 سراواں دے کبڈی کپ دے وچ۔ ماکھا جٹ کبڈی سپر سٹار، رب سوہنا جنتاں دے وچ گھر دیوے۔ کہ جیکر بندہ جینا سکھ لے، مر کے وی نہیں مردا۔ اوڑک اک دن سب نے مر جانا، مریاں باجھ وی نہیں سردا۔ ماکھا جٹ کبڈی سپر سٹار شہید، جیہدے واسطے اسیں دعا کر رہے ہاں۔ سارے ویراں نے دعا کرنی، حافظ صاحب دعا کران گے۔ ساڈا ویر ماکھا جٹ، جیہدے واسطے دعا گو ساری انتظامیہ اور سارے کبڈی سپر سٹار۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. یا رب العالمین، یہ بھائیوں نے اپنے بھائی کبڈی پلیئر ماکھا جٹ صاحب، ان کی روح کو ایصال کے لیے یہ اہتمام کیا، اپنی بارگاہ میں قبول فرما۔ جو بھی کلمات دین کہے، اس کے صدقہ سے محترم ماکھا جٹ صاحب، ان کی کامل بخشش فرما۔ اپنے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام کی شفاعت کبریٰ کاملہ نصیب فرما۔ جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ اپنے پیارے حبیب علیہ السلام کے صدقے سے ان تمام بھائیوں کو عزتوں سے مالا مال فرما، ہر میدان نصرت، کامیابی، فتح عطا فرما۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. آمین جی۔ لو جی، دوسرا سپر سیمی فائنل، اک واری تاڑی مار دیو دوناں ٹیماں واسطے کہ سارے ساہ روک کے کھڑ گئے نیں کہ میچ کڑاکے دا یارو ہون لگا۔ بھیڑ ہونے نیں سان سورمیاں دے، کھلاڑی وچ میدان ایویں گجن جیویں ڈنکے دی چوٹ نال ڈگا۔ کہ گھر گھر نئیں پلیئر جمدے، سٹ چوٹ توں اوہناں نوں بچائیں ربا۔ کہ گھر گھر نئیں پلیئر جمدے، سٹ چوٹ توں اوہناں نوں بچائیں ربا۔ ایہہ پہلی کبڈی نال جوڑاں گے کھیڈ میدان دے اندر عبدالرحمن، عتیق الرحمن میموریل کبڈی کپ۔ پانی گراؤنڈ دے وچ، ایہہ پانی بھاجی پہنچاؤ پلیئراں نوں جا کے۔ بھائی ویس، پانی دی اک بوتل پھڑ کے پلیئر آن دیو منڈے۔ اور جناب سردار ادریس وٹو صاحب ولوں میرے واسطے انعام اپڑیا، محبتاں دا شکریہ۔ اتلے میچ واسطے ٹیماں وی تیار رہو۔ ایہہ آل اوپن واسطے بھائی حسنین گجر اپنی ٹیم ویرے تیار کر لے، میرا ویر 49 پولا۔ اور راؤ زبیر جی، تسیں وی ٹیم تیار رکھو۔ لو جی، ایہہ واٹر بریک دے وچ پانی پیتا جائے گا۔ ایہہ گراؤنڈ میرا ویر آپاں کلیئر رکھنا، مہربانی۔ لو، پہلی کبڈی دا آغاز ہو گیا۔ اک واری تاڑی مارو پنجابیو بھائی۔ دوسرا سپر سیمی فائنل، 540 سراواں دا کبڈی کپ۔ آہ پنڈ پہلی کبڈی، راجپوتاں دا پت، پنڈ 74 پکیواں۔ ایہہ ستیانے توں کہندے 7 کلومیٹر تے وسیا نگر۔ ایس ویلے رانا چاند تیار بر تیار گبھرو کھیڈ میدان دے اندر۔ بھائی تنویر جی، وسل مارو، کوئی دیگاں سکھنیاں۔ کبڈی پائے گا کھیڈ بھرا، کبڈی شروع کراؤ، کی مسئلہ بھائی وقاص؟ آ صدقے شانی گجر۔ ایس سمیں ودھیا مقابلہ، دوسرا سپر سیمی فائنل دوناں ٹیماں دے وچکار میرے ویرے شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ کہ سپنے اندر مینوں میرا ماہی ملیا، میں گل وچ پا لئیاں باہواں، میں ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہجر تیرا جے پانی منگے، میں کھوہ نیناں دے گیڑاں، جی کردا تینوں کول بٹھا کے میں درد پرانے چھیڑاں۔ جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا۔ جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ برے بندے نوں میں لبھن تریا، مینوں برا نہ لبھا کوئی۔ جد میں اندر جھاتی ماری، میتھوں برا نہ کوئی۔ پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے دے وچ گنا۔ ہن رو نوں کو رو محمد، روے تے تاں منا۔ چنگی مندی سجناں کولوں ہوندی سہواری۔ یار یاراں دا گلہ نہیں کردے، اصل پریت جنہاں دی۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ جس دن عید مبارک ہوسی، اس دن فیر ملاں گے۔ ویل کمے دی کوڑی ہوندی، اصل ہوندا وچ بینگاں۔ جیہڑا کم کردیاں ماواں، اوہیو کردیاں دھیاں۔ دکھیے دی گل دکھیا سندا، سکھیے نوں کی خبراں۔ سجن جنہاں دے موت نے مارے، روندے تخت قبراں۔ اور پہلی کبڈی پنڈ 74 پکیواں اور رانا چاند 202 دی دھرتی ولوں پائے گا کبڈی۔ اور سامنے آؤ لگے مظہر ڈوگر۔ اور صدقے پہلا پوائنٹ اتحاد کبڈی کلب چوہدری اسد گل ہوراں دی ٹیم دے حصے۔ ایدھر فیر پائے گا کبڈی پنڈ کہندے 316 اور کہندے تلونڈی گبھرو دا پنڈ آ، ایس گبھرو دا شانی جٹ اور کہندے احسان اللہ مہر دا شاگرد۔ آ پئی ہوئی کبڈی شانی، سامنے کری دتے ستارا، دوسری کنی بلال جٹ، گوگا گجر تے رحمان گل۔ ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے کہ جیتو سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے۔ لوکاں نے تے گل نہیں کیتی، توں تے کھول خلاصے دتے۔ او لگئی یاسر جٹ، کھیلے جٹ دا شاگرد بلال جٹ، پنڈ 207۔ چل وی آ گیا کبڈی پان واسطے رانے پنڈ 74 پکیواں، محسن موچھاں۔ گجر دا شاگرد۔ اور سامنے میں دیکھ رہیا چٹو بٹ، ایہہ دوسری کنی علی جٹ۔ او دیکھ لگا علی جٹ 208 والا۔ آ پر پوائنٹ کنے موچھے دا، تاڑی مارو، پوائنٹ 202 دا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پا گیا کبڈی کھیڈ میدان دے اندر ایس سمیں کہندے جانی اندرا، او ارجانے دی دھرتی، او پنڈ 84 گادھیاں والا، او سامنے بلال، دوسری کنی سپاں والا گوگا گجر۔ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ آ دیکھ لگا ای سپاں والا کہ حسنوں ودھ ادا نئیں چنگی، اینی تیز ہوا نئیں چنگی۔ ایہہ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نئیں چنگی۔ اور لیندے پیا چس چیئرمین ملک صابر حسین وٹو صاحب اور ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی سردار الیاس وٹو صاحب، سردار تسلیم زبیر وٹو صاحب۔ ایدھروں فیر کبڈی، او صدقے، ایہنوں پھڑنا اینا ہی اوکھا جنی، توبہ توبہ کرنی۔ پر کہندے چٹو بٹ، ایہہ 302، ایہہ نورپور دی دھرتی، تاڑی مارو، پوائنٹ چٹو بٹ the. احسان اللہ مہر دے شاگرد دا، ایہہ مسجد ڈوگر دی اکیڈمی دا۔ ایدھروں فیر پائے گا گبھرو کبڈی کھیڈ میدان دے اندر۔ اوئے، ناں میں وی ایہدا بھل گیا۔ ایدھروں کہندے، او صدقے، ٹک ٹاکر آ گیا، ٹک ٹاکر۔ ایہہ کہندے علی رندھاوے دا شاگرد آ منڈا۔ او لگا ای گوگا گجر، گوگا گجر، گوگا گجر، گوگا گجر۔ اک بنے ٹک ٹاکر، اک بنے گوگا گجر، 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 گجر۔ آئے ہائے صدقے تاڑی، آئے ہائے۔ آ مطلوبہ گجر آ، کہندے مطلوبہ تے کوڈی ہیگی اے جی محبوبہ۔ چل وی آ گیا محسن موچھا۔ ایہہ 74 بدینے دی دھرتی پئی ہوئی کبڈی دے سامنے چٹو بٹ۔ آ لگا ای علی جٹ۔ آ صدقے علی جٹ، پنڈ 208۔ آ پوائنٹ کہندے صدقے علی دی ٹیم دے کھاتے۔ آ صدقے اور سجاد لمبردار صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایدھروں او شامی تے سپاں والا، او سپاں والا، ایہہ چٹے تے کالے رنگ دی ٹکر، بلیک اینڈ وائٹ دی ٹکر۔ ایدھروں فیر کہندے کبڈر، اور کہندے رانا زین، پنڈ 285، اور ٹوبے دی دھرتی آ۔ ایس سمیں چار جاپھی چٹو بٹ، دوسری کنی علی جٹ، اور نال میں ویکھ رہیا ایس سمیں مظہر ڈوگر اور شاہ جٹ، اور لگا ای کہندے علی جٹ، عتیق ورک دا شاگرد، اور پھڑ لیا لک تے ہو گیا لک والے بابا تے کر دتیاں اوکھیاں راہواں۔ اور دے دیا پوائنٹ علی جٹ دا، اک پوائنٹ ہور۔ ایس سمیں دیکھدے آں 143 مظہر ڈوگر دی اکیڈمی دے حصے اور لیندے پیا چس چیئرمین ملک صابر حسین وٹو صاحب اور اوہناں دے نال نال ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی سردار الیاس وٹو صاحب۔ ایدھروں کبڈی میں دیکھ رہیا جانی اندرا کھیڈ میدان دے اندر، اک کنی دے اتے سپاں والا، دوسری کنی گوگا اور نال کہندے بلال جٹ تے نال رحمان گل۔ ایہہ کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے؟ او لگا ای فیر سپاں والا، ایہہ رانے وقاص دا شاگرد اور ڈچکور دی دھرتی۔ او سپاں والا تے جانی، او تاڑی مارو یار جانی واسطے، صدقے جانی۔ آ سہی نئیں میرے دل دا جانی، پوائنٹ the کیتا وادھا۔ اور لائیو، ایس سمیں لائیو کاسٹ کر رہے ایہہ جناب چوہدری جمیل گجر صاحب، لائیو جڑے ہوئے سعودیہ دے، محبتاں شکریہ۔ حمزہ راشد صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری طیب گورسی جی، ویل ڈن، محبتاں شکریہ۔ اور دیکھ لگا ای فیر کہندے جٹ، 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 جٹ۔ اور تاڑی مارو، پوائنٹ رانے چاند دا۔ ایہہ پوائنٹ ایس سمیں دیکھدے آں 202 دی دھرتی دے کھاتے۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر ایس سمیں مطلوبہ گجر۔ آ چس لیندے چیئرمین جناب ملک صابر حسین وٹو۔ او لگا ای گوگا گجر، ایہنوں کہندے آ گوگا گجر کہ یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی۔ جھٹ مترو، ارا دے کھیلے اک دا وی سرا انت ہو گیا، جھڑ گئی شریراں والی کنڈ مترو۔ اگر کبڈی دی چس سی، جیہڑا جیہڑا ویر مسلمان اے، اک واری تاڑی مارو 540 سراواں پنڈ واسطے۔ تاڑیاں دی کنجوسی نئیں کرنی، فل چ مارنیاں۔ ایدھروں کبڈی فیر محسن موچھا اور جناب چوہدری اویس ورک، شہری خان، چوہدری وقاص کالے دیاں محبتاں اور ملک صابر حسین وٹو چیئرمین، جیہڑا پیار اج دے اس کبڈی کپ دا۔ پوائنٹ موچھے دا، پوائنٹ 202 دا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے شامی جٹ، احسان اللہ مہر 302 والا مان کردا۔ اوہ سامنے آ گیا سپاں والا رحمان گل پلال تے دانش شمیرا۔ اوہ کیتا بھالو نال ٹچ۔ آہ پوائنٹ دے گیا مسجد ڈوگر دی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا کبڈی پان واسطے فیر رانا چاند کھیڈ میدان دے اندر۔ 74 پٹیمے دی دھرتی، فاروق گجر دا شاگرد، چار جاپھیاں تے کیتا حملہ۔ ایس ویلے علی چاند نال ہوئی اے ٹکر، عتیق ورک دے شاگرد نال۔ آہ پوائنٹ کہندے رانے چاند دا، اک انک دا ہور کیتا وادھا۔ درشک ویر لیندے پئے چس۔ ایہہ کہندے پورے پنجاب دی کریم اکٹھی ہوئی اج 540 سراواں دی دھرتی اتے۔ ایہہ منڈے 300-300 کلومیٹر سفر کر کے کبڈی کھیڈن آئے آ۔ آ گیا موہرے ایس سمیں جانی اندرا، دوسری کنی آ گیا سپاں والا بلال جٹ، جانی تے نال گوگا گجر۔ ایہہ کیہڑا گبھرو کرے گا کمال، کیہڑا کرائے گا بلے بلے؟ ایس سمیں اوہ لگائی فیر سپاں والا، اک بنے سپاں والا اور پوائنٹ کہندے جانی اندرے دا۔ اک انک ہور 143 دے کھاتے۔ چیئرمین ملک صابر حسین بٹو صاحب لیندے پئے چس۔ ایدھروں فیر پائے گا کبڈی اور محسن موچھا کھیڈ میدان دے اندر۔ آؤ دیکھدے آں، آؤ مسجد ڈوگر لگا ٹیم کپتان 143۔ آہ پوائنٹ کہندے اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ چل وی آ گیا مطلوبہ گجر، صدقے کالا مشکاں دا رنگ اے۔ آ مورے بلال جٹ، آ دانی جٹ شمشمیر والا، آ گوگا گجر، آ نال کہندے سپاں والا۔ ایہہ کیہڑا منڈا کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا بلے بلے؟ ایس سمیں آؤ دیکھ ٹکر ہو گئی آ گوگے گجر نال۔ اک بنے مطلوبہ، اک بنے گوگا، مطلوبہ تے گوگا، مطلوبہ تے گوگا۔ آ تاڑی آ، صدقے مطلوبہ، علی رندھاوے دی پگ دا کیتا شملہ اچا کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری دور نوابی، ساڈی قوم دے شیراں دی، سانوں کہندے نیں لوک پنجابی۔ سامنے آ گیا چٹو بٹ، آ دیکھ لگائی احسان اللہ مہر دا شیر چٹو بٹ۔ پوائنٹ ایس ویلے اسد گل دی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا کبڈی پان واسطے شانی تلونڈی والا کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں گاچڑی چھاتی، نگر پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ اک کنی آ گیا دانی جٹ، بدو بندے مان دا یار بلال جٹ۔ آ نال میں ویکھ، اوہ دیکھ لگے چودھری سلطان کلو دا پت، پنڈ 207۔ اک بنے شانی جٹ، اک بنے بلال جٹ۔ آ صدقے، پوائنٹ ایس سمیں شانی جٹ دا، پوائنٹ طارق ڈوگر، مسجد ڈوگر دی ٹیم دا۔ چل وی آ گیا محسن موچھا، پولے پولے سوچ سوچ کے پٹ کردا ہے۔ آ سامنے آ گیا کہندے تے چٹو بٹ، دوسری کنی میں دیکھ رہیا علی جٹ، آ نا آؤ لگائی شاہ جٹ، صدقے آپ جٹ ماحول دا پت۔ آؤ دیکھ رہیا ایہہ پوائنٹ محسن موچھے دا، تاڑی دے مارے موچھے واسطے، پوائنٹ دا کیتا وادھا۔ اک انک ہور 202 دے کھاتے جوڑیا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے سیونی میرے دل دا جانی، ارجانے دی دھرتی جانی اندرا، نگر پنیاں سوہنے پٹ۔ آ گیا اک کنی دے اتے دانی جٹ، دوسری کنی سپاں والا، آ نال گوگا گجر تے بلال جٹ۔ چونہہ دے وچوں دیکھ رہیا کیہڑا منڈا۔ آہ دیکھ لگائی، ایس سمیں فیر سپاں والا کردا ٹرائی۔ اک بنے دانی، اک بنے سپاں والا، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ میچ بائی ایہہ جداں جداں ہونا، اوداں اوداں ہی تتا ہونا۔ چل وی آ گیا رانا حسین وچ میدانے، چار جاپھی مورے چٹو بٹ، علی جٹ، مسجد ڈوگر، شاہ جٹ۔ ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے، کیہدے نال ہوئے گی ٹکر؟ ایہہ چونہہ دے وچوں کیہڑا ودھ کے کرے گا حملہ کہ چٹو نال ہوئے گی، شاہ جٹ نال ہوئے گی؟ ایس ویلے آؤ لگئی علی جٹ، آؤ پھڑ لیا لک، تے ہو گئیاں لک دوالے باہواں، تے کرتیاں اوکھیاں راہواں۔ اور تاڑی مارو یار علی جٹ واسطے۔ آ پوائنٹ 143 آ، اک واری پوائنٹ دسو جی کنے کنے ہوئے، ودھیا مقابلہ۔ لو جی، 11 پوائنٹ 202 اور 12 پوائنٹ 43، اک واری تاڑی مارو، 11، 12۔ ویل ڈن، زندہ باد، تاڑی مارو جی۔ ایہہ پانی واٹر بریک۔ جٹ یاسر پٹھو اور افتخار گجر جی، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ جناب اسد جٹ صاحب اور عمران جٹ صاحب، یاسر وڈو صاحب، افتخار گجر صاحب، پریتاں دا شکریہ کہ دل نوں تیرے سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، سانوں تیرے تے اعتبار بڑے نیں، مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں، ناز ہونی وی کھا گئے دھوکھا، سوہنیا سی شعار بڑے نیں۔ اور لیندے پئے پورا چس جناب چیئرمین ملک صاحب حسن وڈو صاحب، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال ملک ذوالفقار وڈو صاحب، امین برائے قومی اسمبلی سردار الیاس وڈو صاحب، سردار تسلیم زبیر وڈو صاحب، آفاق سرور وڈو صاحب، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور اوہناں دے نال شہزاد نمبردار صاحب، ویل ڈن، زندہ باد۔ لو جی، ایہہ کرم سر دی ٹیم نے جتھے دعا منگی سی، مہربانی اوتھے پہنچ جے کرم سر۔ ایہہ بھائی طاہر اعلان کریا، جتھے منڈیاں نے دعا منگی سی، مہربانی اوتھے اپڑو۔ کبڈی آپاں کریے شروع۔ سو ودھیا مقابلے دی شروعات اس سمیں کھیڈ میدان دے اندر۔ اج دا دوسرا سپر سیمی فائنل 540 انعاماں دے کبڈی کپ دا، عتیق الرحمان، عبد الرحمان میموریل کبڈی کپ دا دوسرا سپر سیمی فائنل دوناں ٹیماں دے وچکار۔ ایدھروں کبڈی پاؤن واسطے آ گیا فیر وچ میدانے شامنی جٹ، پنڈ 316 تلونڈی گولڈا جھنگ روڈ، چار شافیاں تے کیتا حملہ۔ اک کنی دیکھدے آں دانی جٹ، دوسری کنی سپاں والا، نال گوگا گجر تے بلال جٹ۔ او دیکھ لگا ای فیر گجراں دا پت، اک بنے گوگا، اک بنے شانی۔ گوگا تے شانی، تاڑی مارو، پوائنٹ شانی جٹ دا۔ کہ شکرے دی اکھ اوہدے شیراں دی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ آ ویکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا پت جٹ دا، او لگا چٹے بٹ۔ ہن کہ ایتھے کھلو، ایہناں پھیراں دا اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ ایدھر فیر کہندے پائے گا کبڈی، او جانی اندرا ارجانے دی دھرتی، کہ سید علی میرے دل دا جانی، کہ بھاویں لکھاں اوکھڑاں ہوون، ایہہ گبھرو نہیں ڈردے، جان جاندی تے جاوے پر نیواں سر نہیں کردے۔ او سامنے بلال جٹ، دانی جٹ تیار کر تیار، نال میں ویکھ رہیا گوگا تے سپاں والا، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے۔ ایہہ چونہہ دے وچوں دیکھدے آں اس سمیں کیہڑا ودھ کے کرے گا ٹرائی۔ او دیکھدے آں، او لگا فیر سپاں والا، او صدقے سپاں والا تے جانی، سپاں والا تے جانی، سپاں والا تے جانی۔ اس سمیں دیکھدے آں، آ پوائنٹ جانی اندرے دا۔ چل وی کبڈی پائے گا محسن موچھا کھیڈ میدان دے اندر۔ اور چیئرمین ملک صابر حسین وڈو صاحب لیندے پئے چس۔ آ گیا کبڈی پاؤن واسطے موچھا چمتر پتیمے والا۔ سامنے آ گیا علی جٹ۔ دوسری کنی آ گیا، دیکھدے آں شاہ جٹ، چٹو بٹ۔ آ کرتا بٹ نے حملہ۔ آ دیکھدے آں کہ اکھ لڑ جاوے تے دل دیندے نیں، لاٹاں دے وچ فیر دل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے بس غصہ چڑھ جے تے چھل دیندے نیں۔ اور تاڑی مارو یار چٹو بٹ واسطے۔ اک پوائنٹ ہور اپنی ٹیم دے کھاتے جوڑیا، ودھیا پوائنٹ دا کیتا وادھا چٹو بٹ نے۔ اس سمیں چلدا ہے لائیو میچ دوناں ٹیماں دے وچکار اک اک پوائنٹ واسطے وڈی۔ مانو وٹو جی سٹیج توں، ایہہ مانو وٹو جی سٹیج توں اگر کبڈی دی چاہ سر یار تاڑی تے مارو۔ اج دے دن دا دوسرا سپر سیمی فائنل، چک نمبر 202، بامقابلہ 143 دیاں ٹیماں دے وچکار میرے ویرو کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر۔ سامنے پئی گئی کبڈی اور شانی جٹ تلونڈی والا، چار شافیاں تے کیتا حملہ۔ اس سمیں کیہڑا گبھرو کرے گا ٹرائی؟ آؤ صدقے، آؤ لگا ای فیر کہندے اس سمیں آؤ سٹ محسوس کیتی، رب سوہنا مہر کرے۔ اور ٹائم آؤٹ لے گیا کھیڈ میدان دے اندر شانی جٹ نے، سٹ محسوس۔ باقی باہر رہو یار، سارے ڈاکٹر بن گئے، باقی پچھے رہو۔ لو، ودھیا مقابلہ چلدا ہے اج دے دن دا دوسرا سپر سیمی فائنل 540 انعاماں دے کبڈی کپ دا۔ اور میرا ویر سردار شاری خان، وقاص کالو، اوہناں دے نال اویس ورک دیاں محبتاں اور ساڈے سرپرست والا جنہاں دے سر تے سہرا اس کبڈی کپ دا، چیئرمین جناب ملک صاحب حسین بٹو صاحب، اوہ وی میرے وی آئی پی سٹیج دے گلدستے دی زینت۔ اوہناں دے نال سردار تسلیم دلال وڈو صاحب ایڈووکیٹ، ملک ذوالفقار وڈو صاحب امین برائے قومی اسمبلی، اوہناں دے نال نال محبتاں کیتیاں ساڈیاں آفاق سرور وڈو صاحب، ویل ڈن، زندہ باد، اور سردار الیاس۔ الیاس وڈو صاحب ویل ڈن، زندہ باد۔ ارشد زال لمبردار جی ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم شاعری خان بھائی وقاص کالو ولوں اور اویس ولک ولوں آن والے مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور پوائنٹ دسو بھاجی۔ تھوڑی دیر واسطے ایس سمیں کھیڈ روک دتی گئی، کھیڈ میدان دے اندر کہ سٹ محسوس کیتی گبھرو نے۔ رب سوہنا۔ لو جی، 15-13، 15 پوائنٹ 143 مظہر ڈوگر دی اکیڈمی دے اور 13 پوائنٹ 202۔ لو جی، سٹ محسوس کیتی آ۔ رب سوہنا ساڈے اس ویر دے اُتے مہر کرے۔ اک بندہ جاوے یار۔ کدھر چکیا جی؟ لو جی، جیلر۔ اور صدقے نال کہندے علی جٹ، نال مظہر ڈوگر تے شاہ جٹ۔ چار جاپھیاں دی چین، کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا؟ آؤ دیکھدے آں، علی جٹ نال ہوئی اے ٹکر۔ رانا چاند صدقے چیئرمین صابر بٹو جی، غور کرنی۔ اور صدقے پوائنٹ the کیتا وادھا، اک انک ہور اپنی ٹیم دے کھاتے دے رہیا، 14-15۔ ایدھروں فیر پائے گا کبڈی جانی اندرا۔ اور صدقے وقاص، او مطلوبہ آ گیا ٹک ٹاکر گوگیا، قائم ہو جا پتر شیرا۔ اس پوائنٹ لئی آپاں تاڑی ضرور ماری، چاہے مطلوبے دا ہووے، چاہے کسے جاپھی دا ہووے، بھئی ایہہ کبڈی والی رنگا ہووے شیر دی۔ او لگائی فیر ستارہ، اک بنے مطلوبہ گجر، آیا صدقے گجرا تیریاں دھاواں، آ پلے گجر تے ستارہ، گجر تے ستارہ، گجر تے ستارہ، آ صدقے گجرا، آ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر کہندے کبڈر اور سجاد لمبردار جی، محبتاں شکریہ۔ حافظ راشد صاحب ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ سجاد لمبردار صاحب ویل ڈن، زندہ باد۔ حافظ راشد صاحب حال مقیم سعودیہ لائیو جڑے ہوئے۔ آؤ دیکھ لگائی چٹو بٹ، چٹو بٹ۔ آ تاڑی مارو، پوائنٹ کیہدا جی؟ پوائنٹ جاپھی دا، چٹو بٹ the, احسان اللہ مہر دے شیر دا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے منڈا۔ فیر وچ میدانے ایس سمیں تیار بر تیار گبھرو۔ لو جی، اگر کبڈی دی چانس نہیں ویرے، تاڑی تے مارو، ایڈا تگڑا میچ ہو رہیا۔ ایہہ آخری پلاں تک تتا کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ آ چھوٹا جابر ویرے سپرے لے کے گراؤنڈ تے، چھوٹا جابر آ گیا کبڈی پان واسطے۔ جانی اندرا کھیڈ میدان دے اندر، رانا اکرام صاحب میرے اگے چیف ریفری، اوہناں دے نال نال جناب بھائی تنویر صاحب اور بھائی صاحب جٹ۔ آ سجاد نمبردار صاحب ولوں میرے واسطے نال آ ٹکر ہوئی آ۔ ایس سمیں گوگیاں گجر دا پوائنٹ ایس سمیں دیکھدے آ شانی میرے واسطے جناب سجاد نمبردار صاحب ولوں میرے واسطے نال محبتاں مان سودا۔ آ گیا کبڈی پاؤن واسطے رانا چاند، 74 پکیمے والا گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں چار جاپھی چیتو بٹ، علی چند، مرزا ڈوگر، آ نال میں ویکھ رہیا شاہ چند، آ صدقے ڈبل ٹچ، آ پوائنٹ کہندے رانے چاند دا۔ آ تاڑی مارو یار رانے چاند واسطے، اک انک ہور اپنی ٹیم 202 اسد گل دی ٹیم دے کھاتے جوڑیا۔ ایدھروں فیر کہندے کبڈر مطلوبہ، آ تاڑی مارو یار مطلوبے واسطے۔ ایہہ علی رندھاوے دا کہندے شاگرد، آ سامنے کہندے دانی جٹ، ایہہ دوسری کنی گوگا گجر، آ نال میں ویکھ رہیا ایس سمیں سپاں والا تے بلال جٹ۔ ایہہ کیہڑا گبھرو کرے گا ٹرائی، ایہہ کیہڑا ٹرائی کردا؟ آؤ لگا فیر سپاں والا۔ ایہہ پر ڈبل ٹچ، اک، دو، تن، چار۔ آ پوائنٹ کہندے ایس سمیں مطلوبے گجر نے اپنی ٹیم دے سجوڑیا۔ اور چیئرمین ملک صابر حسین بٹو صاحب لیندے پئے چس، اور جناب چوہدری الیاس بٹو صاحب، سردار تسلیم زبیر بٹو صاحب اور ملک ذوالفقار بٹو صاحب۔ امپائر دا فیصلہ کہ پوائنٹ محسن موچے نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اور جناب چوہدری اویس ورک، سردار شاری خان، وقاص کالے ولوں ویلکم۔ ایدھروں فیر کہندے کبڈر اور کہندے جانی اندرا۔ ایہہ ہجے تک نان سٹاپ کبڈیاں آ پئی ہوئی کبڈی جانی اندرے دی۔ اور سامنے چارے جاپھی ایس سمیں 202 دی دھرتی دے۔ ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ ایہہ چونہہ دے وچوں دیکھدے آ، ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر۔ آؤ دیکھ لگے گوگا گجر، پر ڈبل ٹچ دا فیصلہ کہ پوائنٹ جانی اندرے دا۔ ایدھروں کبڈی پائے گا فیر رانا چاند کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں اگر کبڈی دی چس رہی اے، تاڑی تے مارو، میچ 1-2 پوائنٹ اتے تھلے ہو رہیا۔ ایس سمیں ودھیا مقابلہ۔ اور میرے اج دے چیف گیسٹ ہون گے جناب چوہدری شروت گجر۔ آ صدقے رانا چاند، میرے اج دے چیف گیسٹ ہون گے جناب چوہدری شروت گجر صاحب، چند لمحات بعد بن گئے میرے سٹیج دی زینت۔ اور پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے۔ ایتھوں فیر پائے گا کبڈی مطلوبہ کھیڈ میدان دے اندر کہ سجدی ہتھ دے وچکار کبڈی، تولدی ہے جواناں دے بھار کبڈی، دلاں دے وچ ودھاندی ہے پیار کبڈی، ساڈے کھیڈدے نیں سارے یار کبڈی۔ مطلوبہ گجر ہووے جاں دانی جٹ ہووے، ایہہ کیہڑا گبھرو ایس سمیں کرے گا ٹرائی کہ گوگے نال ہوئے گی ٹکر یا دانی جٹ نال ہوئے گی؟ اوہ دیکھ لگا ای، اوہ کہندے جانی جٹ شمشمیر دا ویر لگا ای، اور 84 شمشمیر دی دھرتی، اوہ کہندے بدو بندے ماردا یار۔ آ صدقے تاڑی مارو، پوائنٹ آ صدقے دانی جٹ اسد گل دی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ ایدھروں فیر کہندے کبڈر محسن موچا اور کبڈی پائے گا۔ اور جناب چوہدری شروت گجر صاحب میرے چیف گیسٹ ہون گے اج دے چند دلارے۔ ایدھروں کبڈر بنا اور محسن موچا کھیڈ میدان دے اندر۔ اور سامنے چتو بٹ میں ویکھ رہیا، اور دیکھ لگے چتو بٹ، آ موچا تے چتو بٹ، آ موچا تے چتو بٹ، آ تاڑی تے بنی بلے، آ بلے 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 بلے۔ وے تینوں کتھے آئیاں نیندراں، مینوں خطرے نیں ہور، میں ہاڑا پاندی آں رب دا، توں گھوڑی اگاں ٹور۔ آ تاڑی مارو یار چتو بٹ واسطے۔ ایہہ کلا ای سارے ریڈر نکرے رہن والا جاپھی۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر آ چتو، ایہہ چیئرمین، ایہہ ملک صابر بٹ ولوں نا، ایدھر آ چتو، ایدھر آ۔ کم ہے۔ بڑی تاڑی مارو مہماناں واسطے، چیئرمین ملک صابر حسین بٹو صاحب ولوں محبتاں۔ اور حافظ راشد صاحب ولوں ایہہ میرے واسطے نال محبتاں، شکریہ حافظ راشد صاحب، ہال مقیم سعودیہ۔ آؤ دیکھ لگا ای۔ آ نویر ملشی لبرا رہیا، او صدقے لگا ای گوگا گجر۔ آؤ، آؤ دیکھ گوگا گجر تے جانی، جانی، جانی تے گوگا۔ آ تاڑی مارو، پوائنٹ جانی دا۔ اچھی لامار یار بلا رہیا، مہربانی۔ آ نبیل یار تے نشیلا مہر بلا رہیا۔ اور جگہ جگہ توں کرن پنجابی پیار کبڈی نوں، جتھے گئے پنجابی لے گئے نال کبڈی نوں۔ آؤ دیکھ، آ پنجابیاں دی محبوب کھیل کبڈی۔ آخر راشد صاحب لائیو جڑے ہوئے، محبتاں شکریہ۔ اور جناب شری جمیل گجر صاحب لائیو جڑے ہوئے، طیب قریشی صاحب، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈر اور کہندے مطلوبہ اور ایس سمیں چس سواد لیندے جناب چیئرمین ملک صابر حسین بٹو صاحب اور ملک ذوالفقار بٹو صاحب، امین برا قومی اسمبلی سردار الیاس بٹو صاحب، سردار تسلیم زبیر۔ بٹ ڈوگر صاحب، سردار تسلیم زبیر بٹو صاحب، ایدھروں فیر کبڈر۔ آؤ، آؤ صدقے، اک، دو، تن، چار، کوئی بندہ پنڈ رہ گیا وی لے آؤ۔ ایہہ پوائنٹ کہندے مطلوب نے گجر دا۔ آؤ صدقے، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر رانا حسین۔ ایس سمیں رانے حسین دی پئی ہوئی کبڈی۔ اور سامنے چار سٹاپر، اک ایہدے نال ہوئے گی ٹکر، اک کنی چٹو بٹ اور دوسری کنی میں ویکھ رہیا ایس سمیں علی جٹ اور کبڈر کہندے رانا حسین 85 والا گبھرو، سامنے مظہر ڈوگر۔ اور دیکھ لگا علی جٹ، اور تاڑی مارو صدقے کہ یاری جٹ دی دودھ دا موچھا، کدی وی وچالیاں ٹردا، اگر کبڈی وچ آ سر گیا، تاڑی مارو۔ ایہہ پوائنٹ ایس سمیں علی جٹ دا۔ لو جی، پہلا آف ہو گیا، پوائنٹ پوزیشن دسو۔ ایہہ پوائنٹ دسو۔ لو جی، 19 پوائنٹ 202 اور 24 پوائنٹ 143۔ اک واری مارو تاڑی، 19-24۔ اور صدقے کوڈی دی چانس ہو گیا، تاڑی مارو، 143 دے پوائنٹ نیں، 24 اور 19 پوائنٹ 202۔ ایس سمیں ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر، 143 بمقابلہ، چاچا بھائی پانی دے یار چٹو کر۔ اینے جپھے مارے چٹو، اج کلا ای نکرے لا رہیا سارے بندے۔ اللہ تینوں تندرستی دیوے۔ ودھیا جپھی آ گبھرو، پانی دیو یار۔ ودھیا مقابلہ، اتلیاں ٹیماں ویرے تیار رہو، اتلیاں ٹیماں ویرے تیار رہو، مہربانی۔ سو ودھیا دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر۔ ایہہ چھوٹے میچ والیاں ٹیماں وی تیار رہو، 65 کلو آل اوپن۔ ٹیماں دونیں لائن اپ ہو۔ ٹیماں دونیں لائن اپ ہو جاؤ۔ میرے اج دے چیف گیسٹ دونوں صدقے، برہان لکھن، ویل ڈن، زندہ باد۔ میرا ویر برہان لکھن، ٹیم کوچ 469، ویل ڈن، زندہ باد۔ عدنان بارچی، ویلکم، کپتان، شکریہ۔ اج دا ایہہ ودھیا مقابلہ میرے ویرو کھیڈ میدان دے اندر کھیڈیا جا رہیا اور جناب چوہدری شہروز گجر صاحب میرے دے چیف گیسٹ دوناں ٹیماں نال کرن گے یادگاری ملاقاتاں۔ جناب چوہدری شہروز گجر صاحب، ٹیماں لائن اپ کراؤ، ٹیماں لائن اپ۔ 19-24 اور جناب چوہدری شہروز گجر صاحب دوناں ٹیماں نال کرن گے یادگاری ملاقاتاں۔ جناب چوہدری شہروز گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ ست بسم اللہ جی، ٹیماں لائن اپ کراؤ جناب۔ میرے سٹیج دے زینے جناب چیئرمین ملک صابر حسن وٹو صاحب، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال نال پیار کیتا ساڈا ملک ذوالفقار وٹو صاحب، امید برائے قومی اسمبلی، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، سردار نیاز وٹو صاحب، آفاق سرور وٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری شہروز گجر صاحب رفتہ رفتہ بن کے میرے کھیڈ میدان دی زینت، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایہہ ٹیماں لائن اپ کراؤ جی، ٹیماں لائن اپ، برائے مہربانی۔ ایہہ ٹیماں لائن اپ ہو جاؤ جلد توں جلد۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں جناب چوہدری شہروز گجر صاحب کرن گے دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں۔ ویل ڈن، زندہ باد۔ ٹیماں لائن اپ کراؤ جی، ٹیماں لائن اپ کراؤ، تے تنویر، ٹیماں لائن اپ کراؤ۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری شہروز گجر صاحب، آپ کا شکریہ۔ کوڈی شروع کراؤ جی، کوڈی۔ صاحب گولڈن زندہ باد۔ اور چیئرمین جناب صابر حسین وٹو صاحب اور ملک ذوالفقار وٹو صاحب، امین برائے قومی اسمبلی، اور جناب سردار الیاس وٹو صاحب، سردار تسلیم زبیر وٹو صاحب، آفاق سرور وٹو صاحب، حافظ ظفر اقبال صاحب، لیندے پئے چس 540 سراواں دے کبڈی کپ دا۔ عتیق الرحمان، عبدالرحمان شہید میموریل کبڈی کپ the final day, دوسرا ستر سیمی فائنل کھیڈ میدان دے اندر۔ 540 سراواں دے پوتر دھرتی تے سجیا پھبیا میدان۔ ہاں جی، انشاءاللہ اٹھ کبڈی کلب ہون گے۔ علی بلوچ میرا ویر کچوانی والا، اوہدے پنڈ اٹھ کبڈی کلب ہون گے۔ اوہ جیہڑی ڈیٹ ہوئے گی، اتفاق کبڈی کمیٹی سمندری دے گی۔ اٹھ کبڈی کلب ہون گے 70 کلو بھار دے۔ میرے ویر علی بلوچ دے پنڈ اور فوجی ہوناں دے پنڈ کچوانی۔ محبتاں چھڈ دے، دلہ جٹ وی آیا۔ یار بھائی۔ کوڈی صرف ہے جی، کوڈی۔ سو ودھیا دوسرا ستر سیمی فائنل کھیڈ میدان دے اندر دوناں ٹیماں دے وچکار میرے ویرو کھیڈیا جا رہیا۔ 202، 19 پوائنٹ اور 24 پوائنٹ، 143۔ بھائی کوڈی شروع کرائیے، آپاں کی کردے آں۔ لیکن اوہ پتا نہیں پہنچا، فیر اتے پاؤندے آ۔ سرکاری میڈل فیر لڑائی ہوندی اے، فیر محکمے ہوندے تے بیٹھے، اوہ کشتی ہوندی اے، ٹیماں باہر کڈھدے نیں کوچ۔ یار ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ۔ لگے ہی نہیں۔ کپاں دا کوئی نہ لبھدے پئے۔ بھائی تنویر یار، اتھوں کلب لے کے گئے، کدھر دے تے؟ ہاں جی، کبڈی شروع کرو، کبڈی۔ ایہہ کبڈی شروع کرو جی، کبڈی۔ کبڈی بھا جی شروع کرو۔ ادھروں۔ توں وی تھلے بہہ جا۔ لو جی، پہلی کبڈی کھیڈ میدان دا، کبڈی پاؤ جی، کیہڑی کبڈی آ؟ ایہہ کبڈی پاؤ بھائی۔ لو جی، کبڈی پائے گا جانی اندرا کھیڈ میدان دے اندر۔ ادھروں کبڈر کہندے جانی اندرا، سامنے ایہہ چار جاپھی 202 دی دھرتی دے۔ ایس سمیں کیہڑا گبھرو دیکھدے آں، پہلی کبڈی پائے گا۔ دیکھیو ذرا غور نال، جانی اندرا چلیا اے کبڈی پاؤن بڑے ٹور نال۔ ایس سمیں کبڈی پائے گا جانی اندرا، 143 دی پوتر دھرتی ولوں، مظہر ڈوگر دی اکیڈمی ولوں پئی ہوئی کبڈی جانی دی۔ اور سامنے سپاں والا، دوسری کنی دانی شرشبیل والا تے گوگا ڈڈر تے دلو۔ کیہدے نال ہوگی ٹکر، کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ ایس سمیں آؤ لگے گوگا گجر، پر ڈبل ٹچ پوائنٹ ایس سمیں دیکھدے آں جانی اندرے دا۔ اک انک دا ہور کیتا وادھا، 25-19۔ ادھروں کبڈی پائے گا رانا چاند کھیڈ میدان دے اندر، اور 74 پکیمے والا گبھرو، اور سامنے کہندے علی چوڑا، اور دوسری کنی چٹو بٹ، اور نال کہندے مظہر ڈوگر، اور نال کہندے شاہ جٹ۔ ایہہ کیہدے نال ہوگی ٹکر؟ ایس سمیں آؤ لگے کہندے علی جٹ، اور پوائنٹ کہندے محسن بوچھڑ دے ویر دا 202 دی دھرتی دے کھاتے۔ اک انک دا ہور کیتا وادھا، اور فیر پائے گا کبڈی مطلوب احمد مطلوبہ، اور کہندے پنڈ 198 کلی دی دھرتی، اور کہندے مطلوبہ علی رندھاوے دا شاگرد، اور سامنے دانی جٹ۔ ایہہ دوسری کنی میں ویکھ رہیا سپاں والا، ایہہ کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہڑا کراوے گا بلے بلے؟ ایہہ 64 دے وچوں ایس سمیں کیہڑا جاپھی کرے گا؟ او لگے، او سپاں والا۔ او صدقے مالیرا دا، او صدقے سپاں والا، او تاڑی مارو تاڑی، صدقے سپاں والیا۔ اما نیرا دا ادھر بھائی شباب بلا رہیا، کرم سرا یار، تھلے بہہ جا، آپریشن کرایا توں یار۔ ہیلو۔ اک پوائنٹ دا ہور کیتا وادھا، اور فیر پائے گا کبڈی ایس سمیں سفیان جٹ، ایہہ پنڈ 207 دی دھرتی، ایہہ گبھرو ایس سمیں ودھیا ہے کھیڈ میدان دے اندر۔ یار توں تھلے بہہ جا، کی کر رہیا یار، تینوں میں کہہ رہیا۔ اوہناں نوں کی دیکھنا اے؟ ادھر فیر پائے گا کبڈی۔ یار ساؤنڈ والیا، ایہہ ایہہ جیہڑا لائیو جدوں میرا چلدا، میرا ویر آواز آندی وچ۔ لو تاڑی مارو یار چٹو بٹ واسطے۔ ایہہ کہندے اک انک دا ہور کیتا وادھا چٹو بٹ۔ 302 نورپور گوہرے دی دھرتی۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر ایس سمیں جانی اندرا۔ اور سامنے ایہہ چارے جاپھی تیار بر تیار، اک کنی دے اُتے دانی جٹ، ایہہ دوسری کنی گوگا گجر اور نال سپاں والا تے ڈھلوں، کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ 64 وچوں دیکھدے آں ایس سمیں کیہڑا گبھرو کمال کرے گا۔ جانی اندرا، نال گوگا اور نال کہندے دانی جٹ۔ ایہہ 64 وچوں اوہ دیکھ لگے گوگا گجر اور 25، 26، 27، 28، 29 اور دیکھ، تاڑی مارو یار جانی واسطے صدقے۔ اور پوائنٹ ایس سمیں دیکھیا جائے گا ریڈر دے کھاتے۔ ایدھر فیر پائے گا کبڈی اور رانا چاند۔ اگر یار ایس میچ دی چاہ ساری، اک واری تاڑی مارو۔ ایہہ میچ ایس سمیں ودھیا کھیڈیا جا رہیا۔ 143 نوں وڈی لیڈ بنائی ہوئی۔ ایس سمیں پئی گئی کبڈی رانے چاند دی کھیڈ میدان دے اندر۔ اور لگا سردار مظہر ڈوگر اور صدقے، پر پوائنٹ رانے چاند دا۔ اور چوہدری شریر گجر صاحب لین دتا چس اور چیئرمین ملک صاحب حسن وٹو صاحب اور ملک ذوالفقار وٹو صاحب، امیر پورہ قومی اسمبلی اور جناب چوہدری اوہناں دے نال نال سردار الیاس وٹو صاحب، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا مولوی ظفر اقبال صاحب۔ ادھروں کبڈی مطلوبہ اور سامنے دانی جٹ اور سپاں والا، ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ ایس سمیں 64 وچوں ایہہ کیہڑا دانی ودھ کے کرے گا ٹرائی؟ اوہ دیکھ دانی جٹ اور شر شمیر پنڈ آ کہندے 84، شر شمیر دی دھرتی، جانی جٹ دا ویر اور پتو بندے ماردا یار لگا ای۔ اور تاڑی مارو جٹ واسطے کہ دنیا کھڑ کھڑ تکدی اے سان جٹ نوں، روکنے وی آندے آ طوفان جٹ نوں۔ آ گیا محسن موچھا، ایدھروں پائے گا کبڈی موچھا کھیڈ میدان دے اندر۔ اور سامنے شہر جٹ، چٹو بٹ، علی جٹ، مظہر ڈوگر اور دیکھ لگے چٹو تے چٹو بٹ کھڑیا۔ اور تاڑی مارو، پوائنٹ ایس سمیں محسن موچھے دا کھیڈ میدان دے اندر۔ ایدھروں فیر پائے گا کبڈی جانی تے گوگا گجر، دوسری کنی۔ لو جی، 25 پوائنٹ کہندے دوستا ٹچ۔ لو جی، 26 اور 27۔ ٹچ ہوا رانا صاحب، ہور کی ہویا؟ ایہہ جب ریڈر دا ہی ہے بھا جی پوائنٹ۔ رانا صاحب، ٹچ ہو گیا، جاپھی من رہیا۔ ایہہ تسی لائن مین دا بھلیکھا کھا رہے۔ لو جی، ایتھوں فیر مدثر ڈوگر، او لگا ای سپاں والا، او بلے، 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 او مارو تاڑی، کہ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، کیتیاں نیں محنتاں تے تاں بولدا۔ او تاڑی تے بندی آ سپاں والے واسطے۔ او بلے، او بلے گبھرو، ایس ویلے 30 سیکنڈاں دا سماں، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک کردیاں۔ او پوائنٹ حمزہ، لو جی، 27، 27 پوائنٹ، میچ برابر۔ لو جی، 27، 27 پوائنٹ، میچ برابر، اک واری مارو تاڑی۔ ایتھوں فیر کہندے کبڈر دا ناں اور رانا چاند، اور لگا چٹو بٹ، اور پوائنٹ رانے چاند دا، اور اسد گل دی ٹیم دا۔ لو جی، کبڈی دی چاہ ساری، تاڑی مارو۔ چوہدری وقاص کالو، عباس ورک صاحب اور جناب جناب شاری خان صاحب استاد، اور ایہدے نال نال ملک صاحب، حسین وٹو صاحب چیئرمین، محبتاں شکریہ۔ اور پہلے کبڈی اور لگائی گوگا گجر، اور گوگا گجر تے جانی اندرا، گوگا گجر تے جانی اندرا۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ بلے، بلے، بلے۔ 28، 28 پوائنٹ، میچ برابر، اک واری مارو تاڑی۔ ایدھروں فیر پائے گا کبڈی رانا چاند کھیڈ میدان دے اندر، اور سامنے شاہ جٹ، تیسری کنی علی جٹ، اور نال مظہر ڈوگر تے چٹو بٹ۔ ایہہ کیہڑے گبھرو دا ہے جی ٹکر؟ ایس سمیں کیہڑا کرائے گا؟ اور لگے چٹو بٹ، پوائنٹ اور رانے چاند دا پوائنٹ، 202 دی دھرتی دا۔ ایدھروں فیر کہندے مطلوبہ، ایہہ کوڈی ہیگی آ جی محبوبہ۔ یار ایتھے تے بھا جی ویس تھلے پاؤ یار بندے یار، مہربانی۔ یار میچ بڑا چنگا ہو گیا۔ لو جی، ہاں، فیر راشد گجر تیرے ولوں 500۔ اور لگا ای گلو دا پہ۔ آ مارو تاڑی عمران گلو واسطے، پنڈ 202۔ کردا چٹے جا کہ منڈے دا عرب سبھا۔ حافظ راشد صاحب ولوں اگر دوآ سپاں والا جپھا مارے، 500 دتا جائے گا۔ اور میرے واسطے وڈے انعام حافظ راشد صاحب ولوں، چوہدری ویس کالو ولوں محبتاں، جوید شہری خان ولوں اور بھائی وقاص ولوں پیار۔ جیہڑا میچ آ، اس توں بعد اعلان کراں فائنل ہویا۔ لو جی، اس توں بعد میچ ہوئے گا چھوٹا، اس توں بعد ہوئے گا فائنل۔ اوہ دیکھ موچھا، موچھا تے علی، موچھا تے علی، پوائنٹ موچھے دا۔ آ صدقے موچھیا۔ ایہہ اتلیاں دونے ٹیماں او۔ ایہہ تاڑی مارو یار موچھے واسطے، پوائنٹ محسن موچھے نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ آ گیا کبڈی پاؤن واسطے جانی اندرا کھیڈ میدان دے اندر۔ سامنے اک کنی گوگا گجر، دوسری کنی سپاں والا۔ اور نال میں ویکھ رہیا ایس سمے عمران دلو۔ اوہ دیکھ لگا فیر سپاں والا، سپاں والا تے جانی، سپاں والا تے جانی، سپاں والا تے جانی، سپاں والا تے جانی۔ اور تاڑی مارو، پوائنٹ جانی دا۔ اور رانا مرتضیٰ دا 542 بلوآنہ اور جناب چوہدری شیر گجر جی ویلکم، محبتاں شکریہ۔ اور رانا مرتضیٰ 542 بلوآنہ، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری شیر گجر جی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور جی، جیہڑا اگر سپاں والا جپھا مارے 500، ایہہ فیر راشد صاحب نوں پئی گئی کبڈی۔ مدثر ڈوگر اور پنڈ 143 اور سامنے گوگا گجر اور دانی جٹ اور نال کہندے دلو تے سپاں والا۔ ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ اوہ دیکھ لگے عمران دلو، اک بنے کہندے مدثر ڈوگر، اک بنے عمران دلو۔ اوہ دیکھ لیا، بلے بلے بلے۔ ہاں، تاڑی مارو یار جے کبڈی دی چس آئی آ۔ اک واری 540 سناواں واسطے تاڑی۔ ایہہ تاڑیاں فری دی وجدیاں یار پنجابی، اک واری تاڑی تے مارو، پوائنٹ وی دسو بھائی۔ لو جی، 32.202 اور 30.143، اک واری تاڑی تے بندی آ۔ او یار، جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہ مسلمان ہی نہیں۔ اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چیئرمین ملک صاحب، حسن بٹو صاحب اور رانا مرتضیٰ صاحب بلوآنہ، اوہناں دے نال نال محبتاں کیتیاں ساڈیاں جناب چوہدری شیر گجر صاحب اور جناب ملک ذوالفقار بٹو صاحب۔ لیندے پچھا آ گیا کبڈی پاؤن واسطے محسن موچھا، چوک پتینے والا شیر۔ اوہ دیکھ رہے ایس سمے فاری گجر دا تھاپڑا، فاری گجر دیاں مہنگا لگے تیک ورک the شاگرد۔ لو جی، 33، ایس سمے 33.202 اور دیکھ لیا ایہہ 30 پوائنٹ ایس سمے 143۔ کبڈی کہندے مطلوب رائے دے واسطے تاڑی مارو۔ علی رندھاوا اگر کبڈی دیکھ رہیا، منڈے نے کہندے اج چس کر دتی آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے مطلوب گجر، سامنے گوگا گجر، دانی جٹ۔ آ دیکھ رہیا، آؤ لگائی سپاں والا، آ صدقے۔ پوائنٹ ایس سمے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ لو جی، ایس سمے ٹائم آؤٹ لے گیا کھیڈ میدان دے اندر۔ دوناں ٹیماں دے وچکار میرے ویرو پوائنٹ باری دسو اک واری، کنے کنے پوائنٹ ہوئے آ۔ لو جی، 31 پوائنٹ کہندے 143 اور کہندے 33 پوائنٹ 202 دے۔ اک واری تاڑی مار۔ پانی دیو جی، آ پانی دیو رانے جان۔ ایہہ اتوں لے لو، اتوں ہی لے لو، اتوں۔ ویل ڈن، زندہ باد، اویس لمبردار جی، بہت شکریہ۔ پریشان نہ ہو، پانی پیا دیو۔ آ پانی دیو یار، آ پانی دیو، پانی۔ ایہہ ایتھے پانی پیا تے دے دے یار۔ طاہر کوچ کرمسر والا ویرے، تہانوں جیہڑے منڈے رائے ونڈوں آئے نیں، بلا رہیا اے طاہر کوچ۔ ایہہ پانی انتظامیہ پجدا کرے۔ ایس سمے آخری واٹر بریک۔ لو جی، گوہر شروع ہو جا رہیا، 31-33 چلدا اے لائیو مقابلہ۔ اج دا دوسرا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر، 202 بمقابلہ 143 میجر ڈوگر کبڈی کلب۔ اتلیاں ٹیماں آؤ جی، اتلیاں ٹیماں۔ پانی تے یار دیو بھا جی، پانی۔ انتظامیہ والے کی کر رہے؟ کی کراں بھاجی، ہن میں کی دساں بھائی، اوتھے کتے بھاجی بیٹھے ہونے یار، ناشتہ۔ تیری مہربانی۔ لائیو دیکھ کے غلط کردا یار۔ ایہہ سارے کمنٹری والے لبھ کے دینے الگ۔ لو جی کبڈی بھا جی آپاں شروع کرائیے۔ کیہڑی کبڈی ہے جی ایہہ؟ رانا اکرام جی وسل مارو۔ لو جی 3133۔ نہیں آیا پانی شانی، بہتی تاں لگی پترا، بچ گیا۔ اللہ کرم کرو۔ رب سوہنا تتی ہوا توں بچاوے ساڈے ایہہ ملک پاکستان دا سرمایہ۔ ایہہ جنے وی کبڈی دے سپر سٹار آ، رب سوہنا بری نظر توں بچاوے ایہناں نوں۔ جداں ایس ویر دے میچ دے دوران سٹ لگی، بڑا ودھیا کھیڈ رہیا سی اور ودھیا سپر سیمی فائنل کھیڈ میدان دے اندر۔ ایہہ کیہدی کبڈی ہے جی؟ چاند تیری کہ موچھے دی؟ او تنویر امپائر لگیا یار، پتہ نہیں کیہنوں دے تے بھین چود۔ او ایتھوں اوہدے کول لے جا، بوتل والا گلاس لیا خالی، اوہ گلاس لیا، اوہ کنٹین والے کول۔ گلاس ڈسپوزیبل لیا، اوہدے پا لاں گے۔ لو جی کبڈی شروع کراؤ یار، کبڈی۔ ایہہ بھا جی اکرام۔ کبڈی بھا جی شروع کراؤ، مہربانی۔ آ چیئرمین ملک صاحب صاحب وڈو صاحب میرے سٹیج دی زینت، اوہناں دے نال ملک ذوالفقار وڈو صاحب، امین برائے قومی اسمبلی، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال جناب سردار الیاس وڈو صاحب، سردار تسلیم زبیر وڈو صاحب، اوہناں دے نال جناب رانا مرتضیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا جناب چوہدری شریف گجر جی، ویلکم، محبتاں دا شکریہ۔ اوہناں دے نال نال جناب آفاق سرور وڈو صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جناب زبیر شاری خان، بھائی وقاص کالو ولوں، اویس ورک ولوں آن والے سارے مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ کی مسئلہ ہن بھائی جان، دسو کیا مسئلہ؟ ایہہ مسئلہ شیئر کرو۔ لو جی کبڈی۔ یار، ایہہ گراؤنڈ یار کلیئر کرو، مہربانی۔ مولوی، کیا ہوا مولوی؟ مولوی صاحب۔ کسے نوں کوئی غلط شبد کہن دے حق چ نہیں۔ لو جی، آؤ ہن کراں سا میچ شروع۔ کدی تاڑی مارو یار بھائی اکرام ہوراں واسطے، امپائراں دا وی حوصلہ خدا دی قسم اے۔ ایہہ وی سمجھ لو دشمنی پان ڈئے آ۔ ہر کبڈی دے نال 30 سیکنڈ وی بھجدے آ، ایہناں واسطے وی تاڑی ہونی چاہیدی۔ رانا اکرام 485 اور بھائی تنویر صاحب اور اوہناں دے نال نال بھائی صاحب چٹ۔ ایدھروں کبڈی پائے گا کھیڈ میدان دے اندر او 74 پدیمے والا گبھرو ایس سمیں محسن موچھے دا ویر اور رانا چاند۔ ایہہ پوا دیو کبڈی آ۔ لو جی، ایہہ کمیٹی والا لا لیں گے، جس ٹیم دے پلیئر نے بام لاندا یا پانی لاندا ثابت ہو گیا۔ یار مولوی طارق میرے کول آ جا، کوڈی کراؤ۔ ایہہ بھا جی کوئی پلیئر چلدے میچ بام، تیل، کوئی وی لکوئڈ چیز استعمال نہ کرے، برائے مہربانی۔ ایہہ ریکویسٹ ہے پلیئراں اگے۔ ایڈا اچھا انتظام، 540 سراواں دی پوتر دھرتی، جتھے عتیق الرحمان اور عبدالرحمان میموریل کبڈی کپ دا دوسرا سپر سیمی فائنل۔ جناب ساڈے سرپرستی والا چیئرمین ملک صاحب حسین بٹو صاحب جنہاں نے لمبے چوڑے خرچے کیتے، جناب چوہدری اویس ورک، چوہدری اویس کالو صاحب اور جناب چوہدری وقاص کالو صاحب، اوہناں دے نال نال جناب زبیر شاری خان دیاں محبتاں اور پورے پنڈ واسیاں دا کراں گے شکریہ ادا۔ پر کبڈی نوں کی مسئلہ ہونا؟ ایہہ نکل ہی آنا جنی دیر کھڑے رہنا۔ ایہہ یار لائن تے رہنا۔ یار کوڈی شروع کراؤ بھائی۔ لو جی کبڈی ہون لگی شروع، اک واری مارو تاڑی۔ پائے گا کبڈی رانا چاند، 74 پکیمے دی دھرتی۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر راجپوتاں دا پت اور محسن موچھے دا ویر، اک کنی دے اُتے چٹو بٹ، دوسری کنی علی چٹ۔ او کیتی لائن کراس۔ یار امپائر دا فیصلہ منن دیو ہن علی بھائی۔ لو جی، ایدھروں فیر۔ یار، دوناں ٹیماں اگے گزارش آ کہ اگر کسے ٹیم دا وی بندہ اگے آیا نا تے امپائر نوں کھلی چھوٹ آ، ٹیکنیکل پوائنٹ دے سکدا اوہ۔ کوئی بندہ پچھے اٹھے نا، پچھے بندے اعتراض کر رہے، سارے بندے بیٹھ کے میچ دیکھ رہے آ۔ اگر ایہہ اعلان اچھا چنگا لگا کمیٹی دا، تاڑی مارو۔ پوائنٹ کہندے جانی دا آ پوائنٹ۔ لو جی، ریویو لیا گیا، ٹائم آؤٹ کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں ٹائم آؤٹ دی منگ کیتی گئی ہے 202 دی دھرتی ولوں۔ ایہہ ٹائم آؤٹ لیا گیا کھیڈ میدان دے اندر۔ کوئی بندہ پچھے اٹھے نا، پچھے بندے اعتراض کر رہے، سارے بندے بیٹھ کے میچ دیکھ رہے آ۔ اگر ایہہ اعلان اچھا چنگا لگا کمیٹی دا، تاڑی مارو۔ پوائنٹ کہندے جانی دا آ پوائنٹ۔ لو جی، ریویو لیا گیا، ٹائم آؤٹ کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں ٹائم آؤٹ دی منگ کیتی گئی ہے۔ شرٹ نا مہربانی دے دیو۔ ایہہ مانی راجے کول دے دیو، جیہدے کول شرٹ دے دیو۔ اور پورا لیندے پئے چس چیئرمین ملک صابر حسن وٹو صاحب اور جناب ذوالفقار وٹو صاحب، امیدوار قومی اسمبلی، جناب رانا چوہدری شبیر گجر صاحب اور جناب رانا مرتضیٰ صاحب، چک نمبر 545 بلوآنہ، اور جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، آپ کا شکریہ، سردار الیاس وٹو صاحب، آپ کا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور حافظ ظفر اقبال صاحب لیندے پئے چس، جناب چوہدری شہزاد نمبردار صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب شاری خان اویس ورک ولوں اور وقاص کالو ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ او یار، اسیں بڑی محنت کر کے ٹورنامنٹ کروایا تے امپائر دا فیصلہ حتمی ہوئے گا۔ بار بار امپائر دا فیصلہ چیلنج نہ کرو یار۔ میچ کھیلو اچھے طریقے نال۔ ساڈے مہمان آئے نیں، لوک ایڈی دوروں آئے نیں ویکھن واسطے، تے مہربانی کرو یار۔ لو جی، تاڑی مارو 202 واسطے۔ ایدھروں فیر کہندے کبڈر محسن موچھا کھیڈ میدان دے اندر۔ لو جی، 202 دے جنے منڈے چھوٹے کیانے والے کٹ کرو۔ ایدھروں پئی گئی کبڈی کہندے۔ آؤ صدقے، پوائنٹ جاپھی دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں دیکھدے آں علی چند دا۔ اتلیاں دونے ٹیماں گراؤنڈاں، اک انک دا ہور کیتا وادھا۔ پوائنٹ دسو بھائی کنے کنے ہوئے۔ لو جی، 33-33 پوائنٹ، میچ برابر، 33-33 پوائنٹ۔ اک واری مارو تاڑی۔ ایدھروں کبڈر مدثر ڈوگر، اک بنے دانی چند، دوسری کنی سپا والا اور نال کہندے ڈوگرا گجر۔ اک ایہدے نال ہوئی گئی ٹکر، ایس سمیں کیہڑا گبھرو؟ او لگا ای سپا والا۔ او صدقے، مدثر ڈوگر تے سپا والا، تاڑی مارو۔ او 33-34۔ ایدھروں فیر کہندے کبڈر اور رانا چاند کھیڈ میدان دے اندر۔ او سامنے چٹو بٹ، ایہہ دوسری کنی علی چند، مظہر ڈوگر اور شاہ چند۔ اک ایہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ او دیکھدے آں علی چند، او لگے چٹو بٹ، پر ماری چھال، لگ کے زور پٹا نال، اکھ دی جھمک نال کمال جیہا ہو گیا۔ ایدھروں فیر کہندے کبڈر او جانی اندرا، سید میرے دل دا جانی، او پائے گا کبڈی جانی اندرا، او سامنے گوگا گجر، او دوسری کنی دانی چند، او نال کہندے سپا والا تے دلو۔ کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ او دیکھ لگا گوگا گجر، پوائنٹ جانی دا، تاڑی مارو جانی واسطے۔ ہاں صدقے جانی، آ گیا کبڈی پان واسطے محسن موچھا کھیڈ میدان دے اندر۔ او سامنے چار جاپھی ایس سمیں تیار بر تیار، ڈوگرا۔ پر پوائنٹ موچھے نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ چک نمبر 542 بلوآنہ، جناب رانا مرتضیٰ دلفن زندہ باد، جناب چوہدری شروع گجر صاحب اور ایہناں دی آمد تے جناب چوہدری اویس ورک صاحب ولوں میرے واسطے انعام۔ ایدھر پئی گئی کبڈی، مدثر ڈوگر، اک کنی دانی چند، دوسری کنی او لگا ای دانی چند۔ آ صدقے، آ پوائنٹ the کیتا وادھا۔ امپائر دا فیصلہ منن یوگ ہوئے گا۔ ایہہ ساڈے بہترین جج آ۔ پوائنٹ ایس سمیں ایہہ جاپھیاں دے کھاتے جڑیا۔ ایدھروں فیر کبڈر کہندے رانا چاند۔ لو جی، جنہاں نے اس میچ دی چس آئی اے کردے رب دے نال، اک واری تاڑی تے مارو یار۔ ایہہ چیئرمین ملک صاحب حسین بٹو صاحب واسطے۔ ایدھروں فیر کبڈر اور رانا چاند کھیڈ میدان دے اندر۔ اور سامنے دیکھدے آں علی چند بٹ، مظہر ڈوگر، ایہہ کیہڑا؟ او لگا ای فیر کہندے سردار دے کھاتے۔ او آئے۔ ایس ویلے کبڈی پائے گا مطلوبہ تے کوڈی ہیگی آ جی محبوبہ۔ ایس ویلے پہلی کبڈی والی بندہ بزش کہے گا بلے بلے کہ دولت گئی تے کچھ نہیں ہوندا۔ آ تاڑی مارو، آ صدقے۔ ایدھر آ دانی، ایہہ چیئرمین ملک صاحب حسین بھٹو صاحب لانا۔ دانی ایدھر آ۔ تیرا نام آ دانی۔ آ میرے کول آ گیا دانی تیرا نام۔ صدقے۔ 2 منٹ۔ کریے احسان جٹ نوں، روکنے وی آندے آ طوفان جٹ۔ ایدھر آ جاپھی علی جٹ، چیئرمین ملک صاحب حسین صاحب ولوں تیرے واسطے انعام۔ علی جٹ تیرا نام آ۔ جانی اندرا کھیڈ میدان دے اندر چار سٹاپر مہرے، کیہدے نال ہوئے گی ٹکر؟ آ صدقے، ایس سمیں پئی ہوئی کبڈی آ، علی دا نام لے لیا۔ صدقے پئی ہوئی کبڈی جانی دی کھیڈ میدان دے اندر۔ او لگے فیر کہندے، ایس سمیں گوگا گجر۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا رانا چاند۔ جے کبڈی دی چاس آ رہی آ، تاڑی مارو تاڑی۔ پوائنٹ تے دسو یار کنے کنے ہوئے؟ پوائنٹ حمزہ کنے کنے؟ 37، 39۔ اور رانا چاند، تاڑی مارو، ایس سمیں 40، 37۔ آ یار، ٹیماں کیوں نہیں گراؤنڈے آ رہیاں؟ دونے ٹیماں اپنیاں گراؤنڈے آ، آخری کال آ۔ ایہہ نہیں تاں سکریچ کر دتیاں جانیاں دونے ٹیماں۔ لو جی، پئی ہوئی کبڈی مدثر دی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے دانی جٹ، دوسری کنی میں ویکھ رہیا ایس سمیں سپا والا۔ ایہہ دیکھدے آں کیہڑا جاپھی ایس سمیں کرے گا ٹرائی۔ آہ دیکھ لگا گوگا گجر، گوگا گجر، گوگا گجر، گوگا گجر، گوگا گجر، گوگا گجر، مدثر ڈوگر، گوگا گجر، مدثر ڈوگر۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ اور صدقے، پوائنٹ گوگے گجر دا۔ ایدھر آ گجرا، ایدھر آ۔ چیئرمین ملک صاحب حسین بھٹو صاحب نوں تیرے واسطے انعام جائے گا۔ لو جی، 500 روپیہ اس ببر شیر دی حوصلہ افزائی، مارو تاڑی۔ ایس سمیں گوگا گجر، ایہہ جڑاں والے 23 چک دی دھرتی والی گجر دا ویر۔ ایدھروں لے لا گوگے بھاجی۔ ایدھروں کبڈی فیر کہندے موچھا، آ موچھا، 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 آ چٹو بٹ، آ چٹو بٹ دے موچھا، چٹو بٹ دے موچھا۔ آ صدقے، تاڑی مارو۔ ہور کیتا وادھا۔ آ صدقے، لگا ای فیر۔ آ پر فیر ڈبل ٹچ۔ دسو آخری پل چلدے ہوئے اس کبڈی کپ دے وچ۔ 38۔ 39 پوائنٹ کہندے 143 اور 41 پوائنٹ 202۔ جے کبڈی دی چس آئی اے، مارو تاڑی۔ صدقے مدثر ڈوگر، ایہہ پورا میچ ایس سمیں پھسیا ہویا۔ فیر اوہ لگا شاہ جٹ، اور صدقے شاہ جٹ، اور تاڑی مارو، پوائنٹ رانے چاند دا۔ اور ڈاکٹر ملک عبدالرؤف صاحب، اوہناں دے نال نال اور شیخ شاہ صاحب، 50,000 روپیہ انتظامیہ دا تعاون۔ اک واری تاڑی مارو، ڈاکٹر عبدالرؤف صاحب اور شیخ شاہ صاحب جنہاں ولوں 50,000 روپیہ، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈی کھیڈ میدان دے اندر مدثر ڈوگر اور سامنے سپا والا، دوسری کنی دانی جٹ۔ عدیل بار 30,000 روپیہ اور لگا ای سپا والا، حافظ راشد ولوں 500 جانا اگر جپھا مارے۔ آ صدقے، صدقے، بلے حافظ راشد دی دیکھو غور کرنی۔ آ دیکھ لگا ای، آ تاڑی مارو صدقے ڈوگرا۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی اور کہندے محسن موچھا کھیڈ میدان دے اندر اور میرا ویر حسنین گجر لیندا پیا چس اج دے اس کبڈی کپ دی۔ اور پئی ہوئی کبڈی موچھے دی کھیڈ میدان دے اندر اور سامنے میں دیکھ رہیا مظہر ڈوگر دا پت، پوائنٹ موچھے دا۔ چل وی کبڈی پائے گا جانی۔ ایس سمیں آخری پل چلدے ہوئے، آرام دے پل۔ ایس سمیں چار جاپھیاں دی چین۔ ایس سمیں کنی دے تے سپا والا، دوسری کنی دانی جٹ اور نال کہندے گوگا گجر تے دلوا دا پت۔ پئی ہوئی کبڈی جانی اندرے دی کھیڈ میدان دے اندر۔ اور دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر۔ ایس سمیں جناب چوہدری حسنین گجر ولوں ایہہ میرے واسطے انعام اپڑیا مفتا، شکریہ۔ پنڈ 449، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری حسنین صاحب ولوں میرے واسطے مفتا اور چیئرمین ملک صاحب حسن بھٹو صاحب ولوں میرے واسطے مفتا۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر رانا چاند 74 فطیمے والا اور جناب چوہدری شروج گجر چوہدری اور رانا مرتضیٰ صاحب چک نمبر 542 بلوآنہ، پورا لیندے پیا چس۔ ایدھروں آہ دیکھ لگا علی جٹ، آہ پوائنٹ رانے چاند دا۔ آ صدقے، پوائنٹ رانے چاند دا، تاڑی مارو صدقے رانا۔ اوہ دیکھ فاری گجر دا شیر، رب ولوں کیتی انگل، آ گیا مطلوبہ کچا۔ آیا گجرا، آ دیکھ اگے دانی جٹ، نال مطلوبہ، ایس سمیں سپا والا گوگا، او لکائی، او صدقے سپا والیا، او بلے۔ حافظ راشد صاحب ولوں تیرا 500 ہوئے گا۔ او تاڑی مارو یار سپا والے واسطے تاڑی۔ بلے۔ ایدھر آ سپا والا، ایدھر آ۔ ایدھر آ، حافظ راشد صاحب ولوں تیرے واسطے 500۔ اگر یار کبڈی دی چس ہے، اک واری تاڑی تے مارو۔ دوسرا جیہڑا میچ ہویا، لو جی، اس دے نال سماں بیتدا ہویا۔ اور جی تاڑی مارو، ایہہ حافظ راشد صاحب ولوں 500 نال ستکار کیتا گیا۔ گوگے تے دانی ویرے، تہاڈا 500-500 میرے کول آ، شروع۔ پوائنٹ دسو ویرے۔ لو جی، 40 پوائنٹ کہندے 143 اور 45 پوائنٹ کہندے 202۔ اک واری تاڑی مارو، تاڑی۔ لو جی، مار دی مبارکباد دے مستحق۔ آؤ جی، چھوٹیاں ٹیماں کیوں نہیں آ رہیاں یار؟ کی مسئلہ چھوٹیاں ٹیماں نوں؟ گراؤنڈے آ دونیں ٹیماں، 49 تے کیانا، آ جاؤ، مہربانی۔ لو جی، 40-45۔ ایہہ گوگے تے جانی پت، تہاڈے پیسے میرے کول آؤ، تے اپنے پیسے لو۔ لو جی، تاڑی مارو، ٹیم آ گئی آ۔ گوگیا، دانی دے آ 60 کلے دے۔ ایہہ دانی بائی they آ، تیرے پیسے تینوں دے دتے۔ صدقے۔ آ جا دانی۔ دانی، تیرا انعام آ ببر شیرا، گوگے دا کلیئر ہو گیا۔ ویل ڈن، زندہ باد۔ لو جی، ٹیم آ گئی آ، چک نمبر 202، بھولا گجر۔ اگر جتھے کتے اعلان سندا میرے کول آوے، بھولا 70 والا۔ یار جیہڑیاں کھیڈ چکیاں میرے باہر چلو، تاڑی مارو یار 43 واسطے۔ بہت تگڑا میچ کھیلیا مظہر ڈوگر، طارق ڈوگر، چس آئی آ۔ صدقے مظہر ڈوگر، پورا مقابلہ کیتا ببر شیرا، ہار جیت کھیڈ میدان دا حصہ۔ لو جی، اک واری تاڑی مارو، اگر سراواں دے کبڈی کپ دی چس آئی آ، تاڑی مارو۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، تاڑی تاں مارو یار، منافقت نہ کرو۔ ایہہ تاڑی نہیں۔ ادھر سنو جی۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں فائنل مقابلہ چھوٹے بھار دا شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ لو جی، انشاءاللہ اس توں بعد ہوئے گا فائنل مقابلہ۔ 373 کرم سارے بمقابلہ چک نمبر 202۔ اک واری تاڑی مارو فائنل مقابلے واسطے۔ 373 کرم سر بمقابلہ 202۔ اس میچ توں بعد ہوئے گا فائنل، 202 بمقابلہ 373 کرم سر۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ودھیا مقابلے دی شروعات ہون جا رہی کھیڈ میدان دے اندر۔ ہاں جی، گراؤنڈ کلیئر کرو، مہربانی۔ ویل ڈن، زندہ باد جناب چوہدری۔ ٹیماں لینا بھائی جناب چوہدری شروز گجر صاحب اور رانا مرتضیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، دوناں ٹیماں نال کرن گے یادگیری ملاقات۔ حمزہ، لائن اپ کراؤ۔ آؤ جی، اتلے فائنل واسطے شہباز گجر کبڈی کلب، چک نمبر 373 کرم سر بمقابلہ 202۔ ویل ڈن، زندہ باد۔ رانا مجتبیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، اوہناں دے نال نال جناب چوہدری شروز گجر صاحب کرن گے دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں۔ جناب رانا مجتبیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ۔ ٹیماں لینا۔ لو جی تاڑی مارو جناب رانا مصطفیٰ صاحب، اوہناں دے نال نال جناب محبتاں کیتیاں سانجھیاں جناب چودھری شروت گجر، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں کرن گے دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں جناب رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بنوں والا، جناب چودھری شروت گجر، اوہناں دے نال نال ٹیماں لائن اپ ہو جاؤ، ہو گئی۔ حمزہ ویرے لائن اپ ہو جاؤ۔ ویل ڈن جی، زندہ باد، تاڑی مارو مہماناں واسطے تاڑی۔ جناب چودھری شروت گجر صاحب، اوہناں دے نال نال رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بنوں والا اور 13 توں آؤن والا میرا ویر، ویل ڈن، زندہ باد۔ آ صدقے، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناؤندے کھیڈ میدان دے جناب رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بنوں والا، اوہناں دے نال نال جناب چودھری شروت گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناؤندے ہن میرے چیف گیسٹ جناب چودھری شروت گجر صاحب اور رانا مصطفیٰ صاحب، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ چک نمبر 542 بنوں والا اور میری انتظامیہ کمیٹی شہری خان، اوہناں دے نال نال جناب وقاص کالو صاحب، اویس ورک صاحب اور ساڈے سرپرست اعلیٰ میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت چیئرمین جناب ملک صابر حسین وٹو صاحب، اوہناں دے نال نال ملک ذوالفقار وٹو صاحب، سیاسی سماجی شخصیت امید برائے قومی اسمبلی، محبتاں دا شکریہ، اور سردار ریاض وٹو صاحب، سردار تسلیم زبیر وٹو صاحب، ویل ڈن، زندہ باد، حافظ ظفر اقبال صاحب اور جناب چودھری شہزاد نمبردار صاحب لیندے پئے چس اور جناب رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناؤندے ہوئے جناب چودھری شروت گجر صاحب، رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں ڈھولاں دی تھاپ تے میرے مہمان، میرے کھیڈ میدان دی زینت جناب رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، اوہناں دے نال جناب چودھری شروت گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور 13 توں آؤن والا میرا ویر، محبتاں شکریہ، میرے ویرے گولو دا ویر، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں جناب چودھری شروت گجر صاحب اور رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ۔ ایس سمیں یادگاری تصویراں، خوبصورت پل اج اپنے کیمرے دے دے وچ کیچ کردے ہاں۔ نواں لاہور سپورٹس یوٹیوب چینل، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری شروت گجر صاحب اور رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، ایس سمیں کردے ہوئے یادگاری ملاقاتاں میرے سٹیج تے واپس جناب زبیر شہری خان صاحب ولوں، اویس ورک ولوں اور جناب چودھری وقاص کالو ولوں، چیئرمین ملک صابر حسین وٹو ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم، محبتاں شکریہ۔ رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ اور جناب چودھری شروت گجر، ویل ڈن، زندہ باد۔ اور میرے ویرے وارث گجر دا ویر اور جناب چودھری افتخار چودھری شروت گجر ولوں 1000 روپیہ اور جناب چودھری عرفان جٹ ورک صاحب اور جناب چودھری شروت گجر ولوں 1000 روپیہ، ویل ڈن، زندہ باد۔ اور اک کیمرہ مین نال بھائی کاشی آپاں کجھ کرنا وی، بڑی دوروں آئے ببر شیر، ایہناں واسطے وی محبتاں۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں جناب چودھری افتخار صاحب، چودھری شروت صاحب، جنہاں ولوں میرے واسطے انعام اپنا، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور جناب رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، محبتاں شکریہ۔ اور محبتاں دا شکریہ۔ چودھری افتخار گجر جی، کیری آن۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری افتخار گجر صاحب، چودھری شروت گجر صاحب، کہ نہ جانے کیا سوچ کے ہم نے تو ہر درد دل میں روا رکھا ہے۔ میں کون سا پتھر ہوں جو تم نے قدموں میں سجا رکھا ہے؟ اور رکھا ہے اپنی محبت کا بھرم، ہرجائی تیرے پیار میں کیا رکھا ہے۔ جناب چودھری افتخار گجر صاحب، محبتاں شکریہ۔ جناب چودھری شروت گجر۔ بھائی اویس، آہ پانی دی اک بوتل تے دیو، بدھو بندے مارن نوں۔ شہری خان، ایہنوں پانی دی بوتل دیو۔ لو جی، پہلی کبڈی کھیڈ میدان دے اندر۔ اوہ سامنے میں ویکھ رہیا رو حمزہ، اوہ کہندے رو زبیر دا ویر، ایس نے چار جاپھیاں تے کیتا حملہ۔ ایہہ کیہڑا منڈا لگے گا 49 دی دھرتی دا؟ ایس نے استاد شاہ دے شاگرد دی پئی ہوئی کبڈی۔ اوہ لگا ای افضال گجر، ایہہ پنڈ کہندے 49، اوہ پوائنٹ کہندے ایس نے۔ آؤ بھائی ارسلان صاحب، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد سٹی سمندری۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر کہ جیتو سجنا ہاسے دتے۔ عدیل دی پئی ہوئی کبڈی، نبیل دی پئی ہوئی کبڈی سامنے۔ اوہ دیکھ لگا ای جاپھی 202 دی دھرتی دا، اوہ پوائنٹ نبیل دا۔ ایدھروں کبڈی پائے گا دانش جٹ، اوہ سٹی سمندری دی دھرتی، دانش جٹ دی پئی ہوئی کبڈی سامنے۔ میں ویکھ رہیا چار جاپھی 49 دی دھرتی دے، اوہ چوہدری حسنین گجر دی اکیڈمی۔ ایدھروں دانش جٹ، ایہہ ایس ویلے دیکھدے آں، ایہہ کیہڑا گبھرو کرائے گا۔ اوہ لگا ای، اوہ لگا ای رضا گجر، پر اک بنے جٹ، اک بنے رضا گجر، اک بنے جٹ، اوہ تاڑی مارو صدقے۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے سمی بلٹ، کھیڈ میدان دے پنڈ 49، اور سامنے رامش کمانڈو، آ صدقے، آ پلے، آ دیکھ لگا ای 202 والا گبھرو، کہ کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پتر میں ایس جاپھی ورگا پالاں، آ صدقے مولیا۔ آ پلے پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ ایدھروں پائے گا کبڈی سلطان آف سمندری، شیر پنجاب لالے عبیداللہ دا شاگرد، بالی گجر کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی مورے، کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو؟ او صدقے، ایس ویلے کمال کردا گبھرو، اور دونے لتاں کیتیاں قابو، لگدے ہوئے زور۔ اقبال گجر صدقے گجرا، ایس ویلے دیکھدے آں۔ افضال گجر یار تاڑی مارو، ایہہ 49 دی دھرتی۔ لو جی، ایہہ جیہڑا منڈا ریڈ کلیئر کرے یاسر وٹو ولوں، حمزہ جٹ گراں ولوں انعام ہون گے۔ آ صدقے، آ دیکھ، مولا، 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 مولا۔ آ تاڑی مارو یار مولے واسطے، صدقے مولیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایہہ حمزہ کیانے والا جنیاں ریڈاں کلیئر کرے، یاسر وٹو ولوں اونے 500۔ اک واری تاڑی مارو تاڑی۔ ایدھروں فیر کہندے کبڈر چھوٹا شامی اور 202 دی دھرتی۔ اور لگا ای نعیم، کدھر وی لنگھ گیا پتر۔ ہاں صدقے نعیم تیرے ڈر۔ ایہہ آ گجر دے ڈر۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر وچ میدانے۔ ایدھروں فیر اوہ دیکھدے آں ایس نے، اوہ دیکھدے آں دونے لتاں کیتیاں قابو۔ اور رامش کہندے خطرناک جاپھی، پنڈ 202۔ حمزہ کوڈو، تیری ہر کبڈی دا 500 ہوئے گا جناب چوہدری یاسر وٹو صاحب ولوں۔ ایدھروں فیر میں دیکھ رہیا ایس نے رامش جٹ، پنڈ 202، پوائنٹ the کیتا وادھا۔ اج چوہدری یاسر وٹو ولوں عمران جٹ ولوں کہندے رو حمزہ دی ہر کبڈی 500 دی ہوئے گی۔ اور چار جاپھی مورے، افضال نعیم، کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے، چونہہ وچوں کیہڑا ودھ کے کرے گا اٹیک۔ اور لگا ای نعیم گجر، اور صدقے پنڈ 449، ایس نے کردا ہے کمال کہ رب دیاں کماں دے کمال بڑے ویکھے نیں، اکھیں میں عروج تے زوال بڑے ویکھے نیں۔ اور تاڑی مار، اور صدقے، اور پلے، اور پوائنٹ نعیم دا۔ ایدھر آ نعیم، چوہدری حسنین گجر کولوں تینوں انعام لے کے دیواں۔ نہیں، نہیں، ایدھر آ۔ ایدھر آ نعیم جناب، چوہدری شروز صاحب، چوہدری افتخار صاحب اور جناب رانا مصطفیٰ صاحب اور چیئرمین ملک صاحب، ارسلان وٹو صاحب اور جناب چوہدری ذوالفقار وٹو صاحب، امیدوار قومی اسمبلی، محبتاں شکریہ۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی دانش جٹ کہ ہرا پایا تے چٹا چویا، سدھ ویا کے چھڈی، آپ جٹاں دا کھیڈن اج کبڈی۔ آ گیا دانش جٹ اور سامنے میں ویکھ رہیا افضال، اور لگے جاپھی پر پوائنٹ جٹ دا۔ تاڑی مارو دانش جٹ واسطے اک انک دا۔ آؤ جی وڈیاں ٹیماں ہن گراؤنڈ آ، 202 تے 373 کرم سر بھائی شہباز گجر، مہربانی شہباز گجر کبڈی کلب، 373 کرم سر، ٹیم کوچ طاہر جٹ۔ آؤ جی ٹیماں، او لگا ای فیر کہندے غلام غوث جٹ والا کمانڈو، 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 کمانڈو۔ آؤ صدقے، چل وی کبڈی پائے گا چھوٹا چھانی۔ چھوٹا چھانی پائے گا۔ ایہہ جاپھی the number اے جی۔ چل وی آ گیا چھوٹا چھانی 202 والا صدقے۔ او لگا ای کہندے اسد پترا، ایہہ کتے شاہد پترے دیاں گلاں، ایہہ اسد پترا۔ ایہہ اک انک دا ہور کیتا وادھا۔ ایہہ ایدھروں فیر پائے گا کبڈی آ موسم گجر، آ کبڈی پائے گا موسم گجر۔ آ سامنے کہندے رحمت جٹ، آ 202 دی دھرتی، تاڑی مارو یار اس جاپھی واسطے۔ نکی عمر، چڑھدی کلا۔ ایس سمیں دیکھدے آں پوائنٹ اپنی ٹیم دے کھاتے، موسم گجر 49 دے کھاتے جوڑدا۔ چل وی آ گیا منڈا فیر۔ آؤ جی وڈیاں ٹیماں، گھوڑے دی پئی ہوئی کبڈی۔ سامنے پترا افضال نال نعیم کیوڑا ہوئے گی ٹکر۔ آؤ لگا ای کہندے فیر خطرناک جاپھی، پر اک بنے گھوڑا۔ آ پنڈ 202۔ آؤ دیکھدے آں اسد گل اور کوچ شاہ دیاں محنتاں، پوائنٹ گھوڑے دا۔ آؤ جی ایدھروں فیر پائے گا کبڈی۔ اور صدقے، اور سجاد گجر، اور سامنے میں ویکھ رہیا، اور مولا، اور لگا ای فیر کہندے مولا۔ ایس سمیں 202 پنڈ، اور پھڑیا گٹ۔ ایس سمیں ویکھدے آں ہنگے دور ہون والی گل، کئیاں سکنٹاں دا سماں، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک کردیاں، اور تاڑی مارو۔ اور مولا، چل وی پائے گا کبڈی بالی گجر، بالی گجر پائے گا کبڈی۔ چل وی آ گیا منڈا فیر۔ روہ حمزہ کھیڈ میدان دے اندر عمران جٹ ولوں ہر کبڈی ہوئے گی 500 دی۔ ایس سمیں روہ حمزہ دی پئی ہوئی کبڈی، دیکھدے آں کیہڑے جاپھی نال ہوئے گی ٹکر عمران جٹ ولوں، چوہدری یاسر بٹو ولوں۔ او دیکھ لگا ای فیر۔ او لگا ای رضا گجر، اک بنے دیکھدے آں ایس سمیں رضا، اک بنے روہ حمزہ۔ آ صدقے روہ زبان دا ویر، پوائنٹ ایدھر آ، ایدھر آ۔ روہ حمزہ تیرے واسطے جناب چوہدری یاسر بٹو اور جناب چوہدری عمران جٹ ولوں انعام دتے جان گے۔ ایتھے فیر پائے گا کبڈی ایس سمیں او لگا ای ابو بکر، پر پوائنٹ اپنی ٹیم دے کھاتے۔ ایدھروں فیر کبڈی دا ناں بالی گجر کھیڈ میدان دے اندر، اور سامنے چار جاپھی رضا، نعیم، افضال۔ او دیکھ کیتا ٹچ۔ ایس سمیں اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں۔ بلے بلے بلے، پوائنٹ بالی گجر دا، پوائنٹ سلطان آف سمندری، شیر پنجاب لالے عبیداللہ والے شیر دا، اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے میاں نوید، اک کنی آ گیا فیصل کمانڈو، دوسری کنی آ گیا رحمت جٹ۔ کدھر ہوئے گی ٹکر نال راجا بھالو۔ آؤ دیکھ لگا ای جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہاڑ جیٹھ دا بٹ کی ہوندا۔ تاڑی مارو، رحمت جٹ، اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی آ گیا ریڈ پان واسطے منڈا فیر چھوٹا چھانی 202 والا۔ سامنے کری دتے افضال، اسد پترا، نعیم تے رضا۔ او دیکھ 2 نمبر توں جاپھی کردا کمال۔ اور لگا ای جانو، صدقے جانو، اک بنے چھانی تے اک بنے جانو۔ دیکھ لیا، جانو نے کرتے چکے جام، ہندے دور ہون والی گل اے۔ آر جاندے پا چس، چیئرمین ملک صابر حسین بٹو صاحب، ملک ذوالفقار بٹو صاحب، امین برائے قومی اسمبلی جناب سردار تسلیم زبیر بٹو صاحب، سردار الیاس بٹو صاحب، جناب چوہدری شروج گجر صاحب، رانا مصطفیٰ صاحب، چوہدری افتخار گجر جی، ویلکم، آپ کا شکریہ، حافظ ظفر اقبال صاحب، ایدھروں فیر اور صدقے ببر شیرا، تاڑی مارو، پوائنٹ ریڈر دا، پوائنٹ بھائی حسنین گجر دی اکیڈمی دا۔ سمی بولٹرا، چل وی آ گیا جٹ، دانش جٹ، چٹا نشور رنگ، کہ ٹھنڈا مٹھا دھیرا اے سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نہ ہے لگا منڈے دا، پر چھیتی چھیتی ہو کے کھیڈدا کبڈیاں، تاہیوں کردے نیں سارے چاء منڈا۔ تاڑی مارو دانش جٹ واسطے، پوائنٹ اپنی ٹیم 202 دے کھاتے جوڑیا، اک انک دا ہور کیتا وادھا۔ آؤ جی وڈیاں ٹیماں ہن میرے گراؤنڈ یارو۔ 373 کرم سر، شبار گجر کبڈی۔ او صدقے، آ کیہڑا جپھا ماریا، تاڑی بندی یار اس منڈے واسطے صدقے۔ اک بنے NLC ٹرالا، اک بنے مہران گڈی۔ آ مارو تاڑی صدقے جاپھیا، آ کرتے آ چکے جام۔ جیہڑا فائنل ہونا نا، اوہ سیمی فائنل توں وی تتا ہونا۔ آؤ جی کرم سر شبار گجر کبڈی کلب۔ لو جی، تیری ہر کبڈی دا حمزہ عمران جٹ ولوں، چوہدری شاہ بٹی ولوں، افتخار ولوں 500 دی ہوئی۔ لو حمزہ رو زبیر دا ویر۔ آ صدقے رو، تاڑی مارو۔ ایدھر آ، ایدھر آ رو حمزہ شاری خان دا یار۔ لو جی پہلا، ایدھر آ رو، تیرے واسطے انعام آ۔ جناب چوہدری عمران صاحب اور جناب چوہدری افتخار صاحب ولوں اور جناب چوہدری یاسر بٹو ولوں محبتاں، ویل ڈن، زندہ باد۔ اور میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت چیئرمین جناب ملک صاحب حسین بٹو صاحب، محبتاں، شکریہ۔ ملک ذوالفقار بٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ امید برائے قومی اسمبلی انہاں دے نال سردار تسلیم زبیر بٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری شیروز گجر صاحب، رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، محبتاں دا شکریہ۔ انہاں دے نال جناب چوہدری الیاس بٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ انہاں دے نال جناب مولوی ظفر اقبال صاحب، ویل ڈن، زندہ باد۔ لو جی، ایدھروں فیر ببر اور کھیڈ میدان دے اندر ایہہ 449 دی دھرتی۔ اور صدقے لگے رام چٹ دے، اک بنے میاں نبیل۔ او دیکھ کردے آ چکے جام کہ اوہدی میری گل ہو جاوے، کچھ طبیعت ول ہو جاوے، اوہنے میرا ہو ای جانا بھولیا، اج ہو جاوے کل ہو جاوے۔ پوائنٹ the کیتا وادھا اپنی ٹیم واسطے، 202 دی دھرتی واسطے۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ گل صاحب، پانی میلے بھیجنا۔ ایدھروں فیر او صدقے، ایدھروں وی کہندے کردے چکے جام، صدقے ببر شیرا۔ او دیکھ بھائی حسنین گجر مان کردا اس کبڈی دے اُتے افضال گجر۔ آ صدقے گجرا۔ یار، پانی دی اک بوتل تاں دیو۔ او صدقے، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا افضال گجر نے 49 دے کھاتے۔ آؤ جی اتلیاں ٹیماں، میرے گراؤنڈے آ جاؤ۔ شہباز گجر کبڈی کلب، چک نمبر 374، کرم سر، ٹیم کوٹ بھائی طاہر صاحب جی آ جاؤ۔ اور دوسری سائیڈ تے 202 بھائی اسد کے، لیاؤ ٹیم گراؤنڈے۔ او صدقے، ابوبکر اک بنے کمانڈو، اک بنے ابوبکر۔ او لک پھڑن دی ٹرائیاں، پوائنٹ ایس سمیں ابوبکر دا پوائنٹ۔ چل وی آ گیا بالی گجر کھیڈ میدان دے اندر۔ چار سٹاپر مہرے، اک کنی دے اُتے دیکھدے آں پترا، دوسری کنی افضال تے رضا۔ او سامنے ہو گئی آ ٹکر۔ ایس سمیں گٹ پھڑن دیاں ٹرائیاں۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور مارو گے۔ رضا تے بالی گجر، رضا تے بالی گجر۔ کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھیڈ میں چلیا۔ ایس ویلے اک پوائنٹ the ہور کیتا وادھا بالی گجر نے۔ آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر وچ میدانے، نگر پنیاں سوہنے پت، لش لش کردا پنڈا، بلٹ دی پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر، سیمی بلٹ۔ آ صدقے، آ کیہڑا جپھا مار رہیا اسد جٹ، دیکھ، دیکھ منڈے نے۔ ایس سمیں یاراں نے گل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی جھٹ مترو۔ راجے کھیلے اٹ دا وی سرا اٹ ہو گیا، جھڑ گئی شریراں والی کنڈ مترو۔ رو حمزہ دی ہر کبڈی 500 دی۔ رو زبیر دا ویر چوہدری عمران جٹ ولوں، چوہدری یاسر بٹو ولوں، چوہدری افتخار ولوں ہر کبڈی دا 500۔ ایدھر فیر او دیکھدے آ، او سامنے فیر جاپھی ایس سمیں اک کردا ٹرائی۔ افضال گجر لگا ای، پر اوہنے کہیا don't touch me. اور تاڑی مارو رو حمزہ واسطے صدقے۔ ایدھر آ، ایدھر آ رو، ایہہ تیرے واسطے فیر جائے گا انعام۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ او صدقے، اینی بے اعتباری رامش۔ او صدقے، فیر کردا ہے گبھرو ٹرائیاں۔ آ بلے، آ بلے، بلے، بلے۔ کہ متراں دا ڈھول چمارے کھڑکے، نمبر نہیں دینا، لے جا مترا اڑ کے۔ تاڑی تے مارو یار۔ ایہہ گبھرو دی تاڑی بندی آ۔ رام جٹ، پنڈ 202، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی دانش جٹ کھیڈ میدان دے اندر۔ پولے پولے سوچ سوچ کے رکھدا پپ، چار جاپھیاں تے کیتا حملہ۔ آؤ جی ٹیماں، آؤ صدقے، آؤ لگا ای خطرناک جاپھی۔ آ نعیم لگا ای، پر دانش جٹ ہوا دے گھوڑے سوار، کہ میں بلا تیز ہوا دا، تیری چنی نال جاؤں گا، میرے پچھے پچھے بھجیں گی بلیے، تیرے ہتھ تھماؤں گا۔ پوائنٹ دانش جٹ دا۔ چل وی آ گیا سیمی بلٹ، اک کنی اُتے آ گیا مولا، نال دیکھ لیا۔ ایس سمیں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، آؤ دیکھ لاں گے۔ راجے بھالوکا نکا دیر، پنڈ 202، ایس سمیں گبھرو کردا ٹرائیاں۔ آ پوائنٹ بلٹ دا، پوائنٹ 449 دی دھرتی دے کھاتے۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر چھوٹا چھانی۔ 202 والا استاد شاہ جی، بھائی طاہر جٹ ویرے ہوراں دو۔ چل وی پئی ہوئی کبڈی تے چھوٹا چھانی سامنے، دیکھدے آ پترا، آ نعیم نال افضال، اور ٹکر ہو گیا۔ آ صدقے دیکھ، دھکا مار کے باہر کڈھیا۔ پوائنٹ 49 دی دھرتی دے کھاتے، بھائی حسنین گجر دی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر وچ میدانے۔ ایس ویلے 540 سراواں دا کبڈی کپ ہے۔ الرحمان، عبدالرحمان، عتیق الرحمان اور عبدالرحمان شہید میموریل کبڈی کپ the final مقابلہ ہوئے گا۔ 373 کرم سر شہباز گجر کبڈی کلب بمقابلہ۔ لو جی، ایہہ 500 دی کبڈی پر کہندے جوڑا پھڑ لیا۔ او دیکھ لت کیتی قابو، بائی دیاں کھچاں، بائی دے پمپ۔ پوائنٹ جاپھی دے کھاتے، پترے دے کھاتے۔ آ صدقے، آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر وچ میدانے۔ ایس ویلے رضا موسم کچا، 400، او صدقے، آ جپھا اخیر ہی کر رہیا منڈا یار، تاڑی مارو ایہدے واسطے۔ ایہہ صدقے جسمانی چمک، ایس ویلے نکی عمر، کراندا بلے بلے، تاڑی تے بندی آ۔ پوائنٹ 202 دا پوائنٹ۔ چوہدری اویس ورک صاحب، چلشاری خان صاحب، بھائی وقاص کالو صاحب لیندے پئے چس۔ میرے نال ویراں دیاں پریتاں اور ساڈے سرپرست لمے چوڑے خرچے کیتے چیئرمین جناب ملک صاحب، رسان وٹو صاحب، جنہاں نے اس پوتر دھرتی دے نشیاں دے خلاف سرعام جنگ، پنجابیاں دے محبوب کھیل کبڈی دا سجایا میلہ۔ آؤ دیکھ لگا فیر جاپھی خطرناک۔ ایس سمیں پوائنٹ گھوڑے دا۔ آؤ جی وڈیاں ٹیماں، میچ مکن والے، آ جاؤ۔ آ جاؤ وڈیاں ٹیماں والے، آ جاؤ۔ آؤ جی 373 کرم سر شہباز گجر کبڈی کلب ٹیم کوچ بھائی طاہر جٹ۔ آ دوسری سائیڈ تے 202۔ آؤ جی اسد گل جی۔ آؤ صدقے۔ آ پوائنٹ ایس سمیں دیکھدے اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا کبڈی پاؤن واسطے بالی گجر کھیڈ میدان دے اندر۔ سامنے چار سٹاپر تیار بر تیار۔ آؤ دیکھ، کر لیا قابو، رکھ لیا کول۔ ایس سمیں دیکھدے آں لگدے ہوئے زور، ہوندی ہوئی بلے بلے، بائی دیاں کھچاں کہ متراں دا ڈھول چواڑے کھڑکے، نمبر نہیں دینا لے جا متراں کے۔ تاڑی مارو جاپھی واسطے، پنڈ 449۔ افضال گجر صدقے، ادھر آ گجرا۔ آ جا حسنین گجر کول تیرے انعام لے کے دیواں۔ افضال گجر ببر شیرا ادھر آ۔ حسنین گجر کول تیرے واسطے انعام جائے گا۔ ادھروں پائے گا کبڈی۔ اور سامنے چار جاپھیاں دی، او صدقے، ہر واری تے پت۔ چل وی آ گیا منڈا فیر وچ میدانے۔ او دیکھ لگا جاپھی ایس سمیں ایویں ہو کے لگا چیڑا، جیویں دند نوں لگا ہوندا کیڑا۔ او صدقے جاپھیا، پترا، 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 کہ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ تاڑی مارو پترے واسطے۔ آ صدقے پتریا۔ آ پوائنٹ پر کہندے 202 دے کھاتے۔ ادھروں فیر آ گیا سمی بلٹ کھیڈ میدان دے اندر۔ سمی بلٹ دی پئی ہوئی کبڈی۔ اور لیندا پیا چس میرا ویر بھولا گجر، چوہدری ارسلان جٹ سمندری والا۔ آؤ دیکھدے آں، رامش جٹ لگا ای صدقے۔ اڑدیاں پھڑن والا جاپھی ایس سمیں کردا ٹرائیاں۔ آ صدقے جٹا چک دتا اے پھٹا۔ وے تینوں کتھے آئیاں نیندراں، مینوں خطرے نیں ہور۔ میں ہاڑا پاندیاں رب دا توں گھوڑی اگر دو، تاڑی مارو۔ پوائنٹ رامش دا۔ آؤ جی 373 کرم سر بمقابلہ 202۔ آخری کال دوناں ٹیماں واسطے، آخری کال، گراؤنڈ اپر برائے مہربانی۔ لو جی 500 دی کبڈی رو حمزہ دی۔ او لگا ای فیر ایس ویلے رضا گجر۔ اک بنے رو حمزہ، اک بنے رضا گجر۔ ادھر آ رو حمزہ، تیرے واسطے جائے گا انعام جناب چوہدری عمران صاحب ولوں، چوہدری یاسر بٹ ولوں اور چوہدری افتخار جٹ ولوں۔ چل وی آ گیا منڈا فیر وچ میدانے۔ 202 دے چار جاپھی تیار بر تیار، کیہدے نال ہوگی ٹکر؟ او دیکھ لگے بھالو دا ویر، ایس سمیں کردا ٹرائی، دیکھدے آں ایہہ پوائنٹ ریڈر دے کھاتے۔ ادھر لانا۔ Well done. آؤ جی ٹیماں والیو گراؤنڈ آ جاؤ۔ آؤ جی 373 کرم سر شہباز گجر کبڈی کلب بمقابلہ 202 دیہات کبڈی کلب۔ آؤ جی ٹیماں والیو گراؤنڈ آ جاؤ۔ فیر پئی ہوئی کبڈی دیکھدے آں۔ آؤ دیکھدے آں، کنی تے نکل کے کیتا حملہ۔ افضل گجر نے کرتا حملہ۔ صدقے دے گھوڑا دے گجر، تاڑی مارو صدقے گھوڑیا۔ پوائنٹ 204 دی دھرتی دے کھاتے۔ چل وی آ گیا منڈا فیر وچ میدانے، چوہاں دے وچوں دیکھدے آں کیہڑا منڈا ودھ کے کرے گا اٹیک، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایس سمیں رحمت جٹ، آؤ دیکھ لگائی، ایس سمیں رحمت جٹ، ادب سبھا والا جٹ کردا ٹرائیاں۔ آؤ دیکھ ہوندا اے کمال، آ تاڑی مارو جٹ واسطے کہ دنیا کھڑ کھڑ تکدی اے سر جٹ نوں، روکنے وی آندے آ طوفان جٹ نوں۔ پوائنٹ رحمت جٹ دا۔ یار ٹیماں اتلیاں کیوں نہیں آ رہیاں بھائی؟ دیگاں سکھنیاں پینیاں، آ جاؤ یار۔ استاد شاہ جی، اپنی ٹیم گراؤنڈ لے جاؤ۔ آؤ صدقے، آؤ دیکھ لگا ای فیر۔ ایس سمیں دیکھ نعیم آ کردا اے ٹرائی، 3-4-49۔ آ چوہدری حسنین گجر دی ٹیم ولوں لاندا اے جپھا کہ اکھ لڑ جاوے تے دل دیندے نیں، لاٹاں دے وچ تے ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پرس غصہ کر جے تے چھل دیندے نیں۔ آؤ جی، دو دو کبڈیاں رہ گئیاں۔ آ جاؤ جی، استاد شاہ جی، بھائی طاہر۔ آؤ صدقے، آؤ بلے، آؤ دیکھدے آں، آؤ کتا پٹ کے، آؤ لک پھڑیا۔ ایس سمیں دیکھدے آں، اک پوائنٹ چھڈ دے، کوئی بندہ مارو۔ ایہہ پوائنٹ ایس سمیں 200۔ لو جی، اس دے نال ہی سماں بیتدا ہویا۔ ایہہ میچ کہندے 202 نے ون کیتا۔ اک واری تاڑی مارو۔ آؤ جی، اتلیاں دونے ٹیماں ہن گراؤنڈے آؤ، مہربانی، فائنل مقابلے واسطے۔ چک نمبر 202 بمقابلہ شہباز گجر کبڈی کلب، چک نمبر 373 کرم سر۔ ایہہ ٹیماں ویرے گراؤنڈے آ رہے ہن۔ اور انشاءاللہ ایہہ جیہڑا میچ ہونا نا، آخری پلاں تک تتا کھیڈے رہنا، فائنل آخری پلاں تک۔ ایہہ جداں کہ سیمی فائنل ہویا نا، اس توں ٹف میچ کھیڈیا جانا۔ سیمی فائنل بڑا ودھیا کھیڈیا گیا۔ ایس سمیں اج دا فائنل مقابلہ شہباز گجر کبڈی کلب، چک نمبر 373 کرم سر، ٹیم کوچ بھائی طاہر جٹ، مد مقابل چک نمبر 202 دیہات کبڈی کلب۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی ٹیماں والیو یار، آؤ جی کرم سر تے 202، مہربانی۔ مزے لو مزے۔ کوئی نہیں والی خیال، پہلے میچ کر۔ او پاؤن نہیں دیندے۔ اچھا، بڑی اوکھے میں پائیاں جی، چار ہی پائیاں۔ دھکا دے دے کے۔ آؤ جی ٹیماں آ رہے یار ہن گراؤنڈے۔ آؤ جی ٹیماں گراؤنڈے آؤ۔ 373 کرم سر شہباز گجر کبڈی کلب بمقابلہ 202 دیہات کبڈی کلب۔ آ موچھے ہونی ٹیم کو اپر، موچھے ہونی ٹیم کو اپر، جتھے ٹیم نے اگے دعا کیتی، مہربانی۔ محسن موچھا، چاند گوگا، دانی۔ ساڈے والے کڑی موچے دا بھرا سیگا۔ اور جناب عمران جٹ صاحب، یاسر جٹ صاحب، جناب چوہدری افتخار صاحب، خان صاحب، محبتاں دا شکریہ۔ میرے ایہہ وی میرے انتظامیہ کمیٹی دے ممبران۔ مہربانی۔ لو جی، 2 منٹ the time آ، نہیں تاں پرائز دے وچوں کٹوتی کیتی جانی اے، انعام دے وچوں پیسے کٹے جانے آ۔ ٹیماں اعلان سن لو یار۔ لو جی، جیہڑی ٹیم پہلوں آ جانی تے دوسری ٹیم نوں 2 پوائنٹ دتے جانے نیں۔ مہربانی، آ جاؤ دوویں ٹیماں۔ جیہڑی ٹیم پہلاں آئی، دوسری ٹیم نوں 2 پوائنٹ دتے جانے نیں۔ پہلے والی نوں دتے جانے نا، دوسری دے۔ ایہہ کہہ رہیا، لیٹ والی نوں دتے جانے، اودھر دے دینے آپاں۔ پہلے لیندے پیندے ہی بہت پوائنٹ تے لگ گئے۔ پتہ کی، اوہناں دا اچھا نہیں ہوندا نا، سٹ لگدی تے تھوڑی جیہی زیادہ فیر ہونی۔ ساڈے بڑے رکنے۔ آؤ جی، دونیں ٹیماں مہربانی، ویلے دی لوس نہ کرو کہ ویلے دی نماز تے کبیلے دیاں ٹکراں۔ آکھیا اے وڈیاں مفکراں، ٹیماں ہن گراؤنڈے آوو، مہربانی۔ لؤ جی، انشاءاللہ 13، 14 تاریخ میرے ویرو لالہ صغیر میموریل کبڈی کپ چک نمبر 42 پرانے لوپوکے دی دھرتی ہوئے گا، جتھے اٹھ اکیڈمیاں ہون گیاں وڈیاں۔ اتفاق کبڈی کمیٹی سمندری دے رولاں دے مطابق ہوئے گا۔ 13، 14 تاریخ میرے ویرو لالہ صغیر میموریل کبڈی کپ 42 پرانے لوپوکے دی دھرتی تے ہوئے گا، جتھے لکھاں دے وچ انعام دتے جان گے۔ اور 19، 20 تاریخ میرے ویرو 52 دے کبڈی کپ دی لؤ جی، ٹیم آ گئی آ شہباز گجر کبڈی کلب، چک نمبر 373، کرم سنگھ، ٹیم کوچ بھائی طاہر جٹ، آ صدقے راجہ مانی۔ آ پنڈ کہندے 388، آ صدقے آ گیا ببر شیر مانی، آ شانے سیال دا شاگرد، آ صدقے نال نال میں ویکھ رہیا ایس سمیں ادریس گجر، آ ویلڈن زندہ باد ببر شیر۔ ہاں جی، صدقے آؤ آیا جی کڈو بھٹی، صدقے پاکستان آرمی، آ صدقے ببر شیرا۔ ایس سمیں آ نال نال میں ویکھ رہیا عبداللہ گرو سر والا، آ کہندے بھائی بابر محنت کراؤندا اس کر نال نال۔ ایہدا جاتھی دا ناں وی بھا جی مینوں دس دے اپنے دا۔ آ صدقے بلال جٹ بھولا سبھا والا، لاہور رائے ونڈ دی دھرتی۔ آ صدقے سام علی ببر شیر، ایس سمیں جلندھر دی دھرتی۔ آ جا ویس انصاری، کتھے رہ گیا پتر توں وی؟ ہاں جی، کل انشاءاللہ 213 دے کبڈی کپ the debt آ، انشاءاللہ چار ٹیماں ہون گیاں۔ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق 213 دے وچ جیہڑا کپ ہو رہیا، چار اکیڈمیاں ہون گیاں بھائی، ساڈے بھائی بابر ہوناں دے پنڈ، بھائی افتخار گجر ہوناں دے پنڈ وی کل نوں ودھیا کبڈی کپ ہو رہیا۔ یار پانی دی پہنچاؤ انتظامیہ کمیٹی نوں، پلیئراں نوں پانی دیو۔ آؤ جی، 202 آخری کال۔ آ صدقے شیلا مہر ببر شیر، یاراں دا یار، شانے سیال دا شاگرد۔ آ نال نال میں ببر شیر دیکھ رہیا۔ اور رانے چاند دا کہندے ویر، پنڈ 74 پکیما، ویلڈن زندہ باد۔ اور نال نال ببر شیر اویس پمی پوریا۔ آ صدقے آ گیا ببر شیر اویس انصاری۔ آؤ جی، 202، ایہہ ٹیم گراؤنڈے آوے، چک نمبر 202۔ فائنل مقابلہ میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر کہ فائنل تک پجنا کیہڑا سوکھا اے، محنت تکڑی کرنی پیندی اے، وچ ٹھنڈ دے بھجنا پیندا اے تے دھپ وی سر تے کرنی پیندی اے۔ پلہ پے کجھ دا پھڑنا، فیر ہولی ہولی پوڑی چڑھنا۔ ایتھے اوکھے اوکھے ہوندی ریجھ پوری دل دی، اج ریجھاں پوریاں ہونیاں 540 سرابھا دے کبڈی کپ دیاں۔ عبد الرحمان، عتیق الرحمان میموریل کبڈی کپ the final مقابلہ، 373 کرم سر، شہباز گجر کبڈی کلب بمقابلہ 202 دیہات کبڈی کلب۔ آؤ جی استاد شہادہ جی آ جاؤ۔ ایہہ 202 دی ٹیم گراؤنڈے آ جائے، مہربانی۔ آؤ جی، چک نمبر 202۔ آؤ جی، اسد گل جی آ جاؤ، مہربانی۔ آؤ جی، چاند تے موچھا یار، پہنچو ٹیم کول یار، کی کرنا؟ لو جی، ٹیم آ گئی کھیڈ میدان دے اندر۔ چک نمبر 202 دیہات کبڈی کلب، صدقے رو حمزہ، اور صدقے رحمان گل، اور صدقے عمران دلو، اور ویل ڈن، زندہ باد۔ بلال چک پنڈ 207، اور صدقے سفیان چک پنڈ 207، اور رانا زین پنڈ 285، اور چھوٹا چھانی، اور صدقے رحمت چک، اور ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، باقی وی آؤ۔ لو جی، انشاءاللہ فائنل مقابلہ عبدالرحمن، عتیق الرحمن شہید میموریل کبڈی کپ the final. ساڈے سرپرستی والا چیئرمین جناب ملک صابر حسین وٹو صاحب اور میری انتظامیہ، جنہاں دیاں محبتاں، وقاص کالو صاحب، زبیر شہری صاحب، اویس ورک صاحب دیاں محبتاں اور اوہناں دے نال نال اویس کالو صاحب دا پیار، الیاس وٹو صاحب، ذوالفقار وٹو صاحب، سیاسی سماجی شخصیت، امین برائے قومی اسمبلی، محبتاں دا شکریہ۔ اور جناب چوہدری شہزاد نمبردار صاحب اور ظفر اقبال صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری شیروز گجر صاحب اور رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بنو والا، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، جیہڑے منڈے رہ گئے گراؤنڈ والے۔ آؤ جی، جیہڑے گبھرو رہندے گراؤنڈے آؤ۔ لو جی، ایس سمیں فائنل مقابلہ 540 سراواں دے کبڈی کپ دا شروع ہون جا رہیا۔ اور استاد شاہد، ویل ڈن، زندہ باد۔ اور صدقے ببر شیر، ایس سمیں میں ویکھ رہیا پنڈ 84 شاہ شمیر، بابے رنگ علی دے پنڈ دا ببر شیر، دانی جٹ دا چھوٹا ویر، دانی جٹ۔ اور صدقے رانا چاند، پنڈ 74 بکیما، اور نال نال بتو بندے مار صدقے، اور شانی گل، محسن موچھا، گوگا گجر، اور کہندے 23 چڑھاں والی دی دھرتی ننکانہ صاحب توں اگے پنڈ آ، کبھی دا اک واری تاڑی مارو۔ ایس سمیں ودھیا سائیڈ کھیڈ میدان دے اندر فائنل مقابلہ، چک نمبر 202 بمقابلہ شبان گجر کبڈی کلب، چک نمبر 373 کرم سر، ٹیم کوچ بھائی طاہر چٹ۔ لو جی، ہن سارے ویراں نے باہر رہنا۔ ایہہ فائنل مقابلہ ایس سمیں شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ ارے پانی دے انتظامیہ والے دو۔ گراؤنڈ ویرے چونا لاؤ ویرے، اک واری چونا لاؤ، چونا۔ پانی پہنچدا کرے جی، کمیٹی گراؤنڈ دے وچ پانی پہنچدا کر دیوے۔ گراؤنڈ بھا جی کلیئر کر دئیے آپاں۔ سو فائنل مقابلہ میرے ویرے شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ چک نمبر 372 کرم سر، شہباز گجر کبڈی کلب بمقابلہ 202۔ کہ کدے کسے نوں نہیں سی خواب آیا کہ گل کبڈی دی سمندروں پار بن جاؤ۔ تھاں تھاں تے گونجن گے گیت ایہدے، لکھاں دلاں دا ایہہ پیار بن جاؤ۔ وچ کروڑاں دے ایہہ مل پاؤ، پنجاب وچ کوئی ایسی سرکار بن جاؤ۔ کدے کسے نے نہیں سی سوچیا جہان یارا کہ کبڈی ٹی ویاں چینلاں دا شکار بن جاؤ۔ میرے پنجابی ویرے، پنجابیاں دی محبوب کھیل کبڈی ٹی ویاں چینلاں دا شکار بن گئی ہے۔ چک نمبر 540 سراواں دی پوتر دھرتی دا شکار بنی۔ جناب چوہدری وقاص کالو، جناب چوہدری اویس ورک شہری خان پٹھان اور ساڈے سرپرستی والا جناب چیئرمین ملک صاحب حسین بٹو صاحب دیاں محبتاں۔ لو جی، تاڑی مارو، مانی راجے دا وزن ہو گیا۔ آ ویل ڈن، زندہ باد ببر شیرا۔ بھائی قیصر جٹ 88 والے دا شاگرد گبھرو۔ ہاں جی ویرے، ایہہ گراؤنڈ آپاں ویرے کلیئر رکھنا۔ ایہہ نمبراں والا ویر مہربانی، جتھے اگے بیٹھا سی کاپی لے کے، اوتھے بہہ جا، اودھر بہنا اے۔ لؤ جی، کیمرے اگے ویرا پرلے بنے تے چلنا یار، ڈبہ وی بند ہوندا، میرا گل وی پھپھڑے میرے اپنے 5 گھنٹے توں بولن دے۔ لؤ جی، فائنل مقابلے دی شروعات کھیڈ میدان دے اندر چک نمبر 373 کرم سر بمقابلہ 202 مہات کبڈی کلب۔ فائنل مقابلہ، فائنل ٹکر کھیڈ میدان دے اندر دوناں ٹیماں دے وچکار شروع ہون جا رہیا۔ اج دا ایہہ ودھیا مقابلہ کہ سارے ساہ روک کے کھڑ گئے نیں کہ میچ کڑاکے دا یارو ہون لگا۔ بھیڑ ہونے نیں سان سورمیاں دے۔ کھلاڑی وچ میدان ایویں گجن جیویں ڈنکے دی چوٹ مار لگا کہ گھر گھر نویں پلیئر جمدے، سٹ چوٹ توں اوہناں نوں بچائیں ربا، کہ گھر گھر نویں پلیئر جمدے، سٹ چوٹ توں اوہناں نوں بچائیں ربا۔ ایہہ ورلیاں ورلیاں ماواں ایہناں دے شیر پت جمدیاں جیہڑے کھیڈ میداناں دا شنگار بندے نیں تے اپنے ماپیاں دا ناں چمکاندے نیں۔ بھائی آپاں میچ شروع کریے۔ اوہ کہندے ڈھولے ورگے ایس سمیں گبھرو کھیڈ میدان دے اندر، ایہہ رائے ونڈ دے کول کہندے ایس گبھرو دا پنڈ آ، اور دوسری سائیڈ تے وی کہندے سپاں والا، کتے گوگے دیاں گلاں ہون۔ اج دے فائنل دا آنند مانن واسطے ساڈے کھیڈ میدان دے نال جڑے ہوئے۔ گراؤنڈ ویرے آپاں کلیئر کرنا بھائی شہری خان جی، ایہہ بندے سارے باہر کڈھنے۔ سو ودھیا فائنل مقابلہ کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا تے چیف گیسٹ لیندے پئے چس۔ جناب، کھیڈ میدان دے اندر شروع ہون جا رہیا تے چیف گیسٹ لیندے پئے چس۔ جناب چیئرمین ملک دو اج دا ایہہ فائنل ون کردی آ روز زبیر ولوں 10,000 دتا جانا، اک واری تاڑی مارو۔ اگر 202 دی ٹیم فائنل ون کردی آ، روز زبیر صاحب چک نمبر 499 کیانا، اوہناں ولوں کہندے 10,000 روپیہ دتے جانا، بگ سپانسر اتحاد کبڈی کلب 202۔ ویل ڈن، زندہ باد روز زبیر جی، محبتاں دا شکریہ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور جناب کرش روڈ گجر صاحب اور رانا مصطفیٰ صاحب، اوہناں دے نال نال جناب چیئرمین ملک صاحب حسن بٹو صاحب اور جناب ملک ذوالفقار بٹو صاحب، امید برائے قومی اسمبلی، محبتاں شکریہ۔ اور رانا عمر کرم سر والا میرے گراؤنڈ چ آ رہیا، بھائی شہباز بلا رہیا۔ رانا عمر کرم سر والا ایہہ گراؤنڈ دے وچ آ رہیا، بھائی شہباز گجر بلا رہیا۔ اور رانا عمر کرم سر والا۔ لؤ جی، پہلی کبڈی دا آغاز ہوئے گا کھیڈ۔ گوگیا پتر جاپھے اپنی اپنی سائیڈاں لؤ۔ لؤ جی، کبڈی دا آغاز ہوئے گا۔ ایس سیمی فائنل مقابلہ کہ چلو آؤ ہوائیں کرتے ہیں روشنی کا فیصلہ، کہ چلو آؤ ہوائیں کرتے ہیں روشنی کا فیصلہ، جس دیے میں دم ہوگا وہ جلتا رہے گا۔ لؤ فائنل مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے اندر، اک واری تاڑی مار دیو دوناں کبڈی کلباں واسطے تاڑی۔ لؤ جی، پہلی کبڈی راجیاں دا پت پنڈ 388، ایہہ سمندری فیصل آباد روڈ، اوہ سامنے کہندے سپاں والا بلال جٹ، گوگا گجر تے رحمان گل۔ اوہ کیتا ٹچ، پوائنٹ ایس سمیں مانی راجے دا۔ ایدھروں کبڈی پائے گا پنڈ 74 پکیما۔ ایہہ کہندے ستیانے توں 7 کلومیٹر تے وسیا نگر، 31 مستانے توں اگے۔ ایس سمیں فاری گجر دا شاگرد رانا چاند کھیڈ میدان دے اندر۔ اور سامنے شیلا مہر اور دوسری کنی بھولا سپاں والا اور نال کہندے سائن جٹ اور نال کہندے ایس سمیں بلال جٹ۔ ایہہ کیہڑا جاپھی ایس سمیں کرے گا ٹرائی؟ اور دیکھدے آں شیلے نال ہوئی اے ٹکر۔ آہ پوائنٹ کہندے ایس سمیں رانے چاند دا۔ ایہہ اسد گل صاحب دی ٹیم دے کھاتے اور روز زبیر ہوراں دی اکیڈمی دے کھاتے۔ اور صدقے آ گیا لڈو بھٹی، پنڈ 377 کرم سر، بھائی شبار، بھائی طاہر دا شاگرد، پاکستان آرمی۔ او لگا ای سپاں والا، او صدقے، او بلے، او بلے، بلے بلے، او مارو تاڑی، آ صدقے لڈو بھٹی، آ لڈو بھٹی۔ 373 کرم سر پنڈ اسکدو دا پوائنٹ the کیتا وادھا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے ایس سمیں محسن موچھا، پاکستان آرمی کھیڈ میدان دے اندر کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں دیکھ لو ہو گئیاں نیں ہڈیاں، رج کھاڈاں نالے ساڈیاں نیں جاناں، میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ آ صدقے سپاں والیا۔ اور ایس سمیں کھچ محسوس کیتی، رب سوہنا مہر کرے کہ اوہناں پھلاں دی راکھی کون کرے، جیہڑے اگے نیں باہر کیاریاں دے۔ ایہو رب اگے آ دعا میری کہ سٹ لگے نہ کدے وی کھڈاریاں دے ساڈے ایہہ ملک پاکستان دا تھما۔ اک واری سارے ویر درود شریف پڑھو۔ سو ودھیا کھیڈ دا پردرشن کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں محسن موچھے نے اک چوٹ محسوس کیتی آ۔ ویل ڈن زندہ باد، بلند تے اچا۔ جناب چیئرمین ملک صاحب حسن وٹو صاحب، جناب ملک ذوالفقار وٹو صاحب، امین برائے قومی اسمبلی مابقہ شکریہ۔ جناب چوہدری الیاس وٹو صاحب، اوہناں دے نال جناب چوہدری تسلیم زبیر وٹو صاحب، مابقہ شکریہ۔ جناب چوہدری شروج گجر صاحب، اوہناں دے نال جناب رانا مصطفیٰ صاحب، چک نمبر 542 بلوآنہ، جناب چوہدری وقاص کالو صاحب ولوں، وائس ورکر شاری خان ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ پانی دیو جی۔ اور صدقے محبتاں دا شکریہ۔ لو جناب چوہدری تسلیم زبیر وٹو صاحب، جنہاں ولوں 1 لکھ روپیہ انتظامیہ نے تعاون، اک واری تاڑی مارو۔ اور ویل ڈن زندہ باد جناب چوہدری تسلیم زبیر وٹو صاحب ایڈووکیٹ، جنہاں ولوں 1 لکھ روپیہ انتظامیہ نے تعاون۔ اوس بندے نوں رب دی قسم لگے دا تسلیم زبیر وٹو صاحب واسطے تاڑی نہ مارے۔ 1 لکھ روپیہ، محبتاں دا شکریہ۔ ویل ڈن زندہ باد۔ اور لمے چوڑے خرچ کیتے چیئرمین جناب ملک صابر حسن وٹو صاحب، محبتاں دا شکریہ۔ ایہہ ساڈی اج دی اس چند دلانے میرے سٹیج دی زینت جناب سردار تسلیم زبیر وٹو صاحب ولوں 1 لکھ روپیے دا محبتاں، انتظامیہ نال پیار۔ ویل ڈن زندہ باد۔ کہ لڑائیاں دے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں دے کریے تے پرچے نئیں ہوندے، کوڈی جے کرائیے تے خرچے نئیں ہوندے۔ اج لمے چوڑے خرچے کیتے 544 سراواں دی دھرتی۔ او کہندے مانی، ایہہ گبھرو وی ستیانے دی دھرتی آ۔ ایس سمیں شانے سیال دا شاگرد اور لگا ای گوگا گجر۔ آ صدقے گجرا، آ پوائنٹ گوگے گجر دا، اک انک دا ہور کیتا وادھا۔ اور روز وائرل اعلان اے کہ اگر 202 میچ ون کرے، 10,000 روپیہ دتا جانا۔ اور بگ سپانسر اتحاد کبڈی کلب 202 دے نو زبیر صاحب، چک نمبر 499 کیانہ، محبتاں دا شکریہ۔ آ گیا کبڈی پان واسطے منڈا فیر اور رانا چاند کھیڈ میدان دے اندر کہ رانے جیہیاں پانیاں ریڈاں کنے، اونے دھوڑاں پٹھے کھانے، ایہنوں ڈکنا جنے۔ وانگ کمانوں چھٹے تیر جنہاں کو ہتھ نئیں آندا، جیہڑا نوں ہتھ پاندا جگرا کر کے پاندا۔ لگا ای سپاں والا، آ بھولا سپاں والا تے رانا چاند، سپاں والا تے رانا چاند۔ آ صدقے رانا۔ کوئی نئیں، کوئی نئیں، کوئی نئیں رانا چاند، کول، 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 کول۔ چاند بیٹا کول ہو جا۔ کوئی کھانی پینی چیز تے دس دے، لڑنا نئیں۔ اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ ایس سمیں چس لیندے ہوئے جناب چیئرمین ملک صاحب حسن وٹو صاحب اور جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، 1 لکھ روپے دا سرکار۔ آ گیا دلہ میڑے والا صدقے۔ ایہہ میاں سہیلے دا شاگرد آ میرے یار دا۔ ایس سمیں سعودیہ دے لائیو جڑیا ہے گرو بھائی بابر کو کیتیاں محنتاں۔ ایس سمیں بھائی اک وڈی سہیلے گرو صاحب، دلے گرو صاحب دی۔ او دیکھ لگا ایہہ بلال جٹ، پر ڈبل ٹچ جاہ جٹ دی وسل کہ پوائنٹ ایس سمیں دیکھدے آ 372 کرم سر شہباز گجر دی اکیڈمی دے حصے جوڑدا۔ چل وی آ گیا سفیان جٹ، سامنے شیلا مہر، دوسری کنی آ گیا ایس سمیں جٹاں دا پت سیم جٹ، آ صدقے بھولا نال بلال جٹ۔ آ دیکھدے آ ایہہ کیہڑا گبھرو ایس سمیں کرے گا ٹرائی۔ او دیکھدے آ لگا سپاں والا، صدقے سپاں والیا۔ ایہہ پر او گئی ست والا جٹ، آئے ہائے ہائے ہائے۔ آ تاڑی مارو یار سفیان جٹ واسطے۔ ایس سمیں کرا تی آ بلے بلے۔ پوری لیندے پیا چس۔ جناب چوہدری شروج گجر، جناب رانا مصطفیٰ صاحب۔ آ صدقے میاں مہر صاحب شکرگڑھ توں لائیو جڑے ہوئے، محبتاں دا شکریہ میاں مہر صاحب۔ ایہہ نارووال شکرگڑھ توں لائیو، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ آ نواں لاہور سپورٹس یوٹیوب چینل دے راہیں میرے ویرو آئی اس کپ دا لیندے پئے چس۔ آ گیا کبڈی پان واسطے راجپوتاں دا شیر پت، پنڈ 285، کوئلہ ڈوبہ روڈ، رانے بابر دا شاگرد، سامنے شیلا مہر، دوسری کنی سیم۔ دیکھدے آں کیہدے نال ہوندی ٹکر اے، ایس ویلے کیہڑا گبھرو۔ آؤ دیکھ لے کہ مہراں دا پت شیلا مہر، پچھلے میچ یکا ثابت ہون والا شیر، پر پوائنٹ رانے حسین دا، پوائنٹ اسد گل اور او زبیر ہوراں دی ٹیم دے کھاتے۔ ایس ویلے لیندا پیا چس شاری خان، اویس ورک، وقاص کالو دا پیار۔ آ دیکھ لگا ای، آ دیکھ کیلے جٹ دا شاگرد لگا ای۔ آ صدقے بلال جٹ، پنڈ 207، اویس کلو دا ویر کہ کٹ کٹ پا لا جپھیاں، دن رہ گئے چھٹی دے تھوڑے۔ آ تاڑی مارو جٹ واسطے۔ آ یاسر جٹ، کھیلا جٹ مان کر دے اس کبوتر تے۔ پوائنٹ ایس ویلے دے اسامہ جٹ دے یار دا، بھالو جٹ دا۔ ایدھر آ بھالو جٹ، چڑھی اویس کالو دے نام لے کے دیواں، دیکھ لا۔ برادری ایہہ کاماں نوں وی پیاری ہوندی آ۔ صدقے چوہدری اویس کالو دا، کہندے وڈے بھرا دا نام وی ایہناں دا اویس ای آ۔ صدقے چوہدری اویس کالو صاحب ولوں اس گبر شیر دی حوصلہ افزائی۔ آ گیا ریڈ پان واسطے رانا چاند کھیڈ میدان دے اندر، 74 فقیرے والا گبھرو۔ ایس ویلے دیکھ، آؤ صدقے دیکھ رانا، نچدا ٹپدا، لڈیاں پاندا جیویں ہوندا اے اج کل گھوڑا۔ ہک وار بہار دے گبھرو دے ہتھ نے جو ہتھوڑا۔ صدقے آ گیا مانی۔ دیکھدے آں سامنے دانی جٹ، دوسری کنی گوگا گجر، نال رحمان گل تے ستارا۔ آ دیکھ لگا ای، آ 84 شمس میر والا منڈا، ایس ویلے چاندی جٹ دا ویر۔ آ صدقے، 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 صدقے جٹا۔ پر پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، مانی دے کھاتے، شانے سیال دے شیر دا۔ شہباز گجر، چوہدری طاہر جٹ دی اکیڈمی دا۔ آ گیا سفیان جٹ، صدقے سامنے چار سٹاپر، تیار بر تیار، کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، ایس ویلے کیہڑا کرائے گا بلے بلے۔ آ دیکھدے آں بھولا سپاں والا لگا۔ آ صدقے سپاں والیا، آ بلے، آ صدقے سفیان جٹ نے تاڑی تے بندی یار، اینی کٹ بڈ۔ آ بلے او جٹا، پر سپاں والا کہ حسنوں ودھ ادا نہیں چنگی، اینی تیز ہوا نہیں چنگی۔ ایہہ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ ایدھر آ سپاں والیا، ایہہ چوہدری اویس کالو ولوں تیرے واسطے جان گے انعام۔ آ صدقے راجن دی دھرتی۔ اور طلحہ کھوکھر صاحب، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ، اوہناں ولوں وی انعام دتے جان گے۔ طلحہ کھوکھر، ایدھروں لے سپاں والا، طلحہ کھوکھر جی ویلکم، محبتاں دا شکریہ۔ اور میری سٹیج دی زینت جناب، او صدقے آ جیہڑا لگ گیا، ایدھروں وی سپاں والا لگ گیا صدقے۔ آ بلے تاڑی مارو سپاں والے واسطے، صدقے سپاں والیا، ڈچکور دی دھرتی آ۔ اور رانے وقاص دا شاگرد۔ دا شکریہ، لیندے پئے چس جناب چیئرمین صاحب اور جناب چوہدری تسلیم زبیر بٹو صاحب، محبتاں دا شکریہ۔ صدقے ایدھروں کہندے رانا حسین، او دیکھ لگے مہراں دا پت اے، شیلا مہر، اک بنے رانے بابر دے۔ چل وی آ گیا راجا مانی۔ چک شرشنی دا، او دیکھ 2 نمبر توں کیہڑا لگ گیا۔ Hello, hello. ایڈا لاپرواہ کوئی بندہ پہلی واری ویکھیا۔ ساؤنڈ چلن ڈیا تے آپ گیا ہویا۔ Hello, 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 hello. اک انک دا ہور کیتا وادھا۔ کھیڈ میدان دے اندر کہ اودوں بڑی رت سی جدوں پیو نئیں مندا پت سی، ہتھاں دے وچ ہتھ پا کے بوہڑ دی ٹھنڈی چھاویں منجے ڈاہ کے۔ ایدھروں کہندے بلال جٹ، پنڈ 207، کہندے چاچے سلطان کلو دا پت۔ اوہ دیکھ کہندے لڈو بھٹی، صدقے صدقے لڈو بھٹی، تاڑی مارو۔ آ بلے ببر شیرا، پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر کہندے رانا زین، آ پنڈ کہندے ٹوبے والی 85، آ سامنے بلال جٹ، بھولا ستالا، آ نال کہندے ایس سمیں میں دیکھ رہیا، او صدقے بلال جٹ، او لگا ای 2 نمبر توں خطرناک جاپھی، پر تاڑی مارو راجپوت واسطے۔ آ صدقے، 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 پوائنٹ اسد گل روز زبیر صاحب دی ٹیم دے کھاتے۔ بھا جی اگے جا کے لگا بھائی طاہر، لائن کراس اوہنے کر لئی سی، لائن کراس توں بعد لگدے آ، کوئی ٹینشن نئیں۔ ایدھروں فیر پائے گا کبڈی۔ بھا جی لائن کراس کر کے بھائی طاہر نے بُتی ٹچ کیتی۔ لو جی، ودھیا فائنل مقابلہ اور سردار تسلیم بازار بٹو صاحب جنہاں ولوں 1 لکھ روپیہ انتظامیہ نال محبتاں اور چیئرمین ملک صاحب حسین بٹو صاحب لیندے پئے چس، اوہناں دے نال جناب ادریس بٹو صاحب، ویل ڈن زندہ باد، حافظ ظفر اقبال صاحب، رانا مجتبیٰ صاحب، چک نمبر 542۔ اوہناں دے نال جناب شری شرور گجر جی، محبتاں شکریہ۔ ایتھوں فیر پائے گا کبڈی۔ آؤ دیکھ لگا جٹاں دا پت، پنڈ 84 شہر شمیر، بابے رنگ علی دے پنڈ دا ببر شیر، جانی جٹ دا ویر دانی جٹ۔ پر پوائنٹ کہندے مانی دا ثانی سیال دے شاگرد دا۔ اور محبتاں دا شکریہ جناب زبیر شاری خان صاحب، وقاص کالو صاحب، اویس ورک دیاں محبتاں، میرے ویر دیاں پریتاں۔ آ گیا کبڈی پاؤن واسطے رانا چاند۔ اگر 202 ایہہ میچ فائنل ون کرے تے 10,000 روپیہ روز زبیر ولوں۔ او صدقے، لگا ای 2 نمبر توں منڈا، پر پوائنٹ کہندے ریڈر دے حصے۔ اک انک 202 دی دھرتی دے حصے۔ ایس سمیں درشک ویرے لیندے پئے چس۔ عبدالرحمن، عتیق الرحمن میموریل کبڈی کپ the final match پئی ہوئی کبڈی کہندے۔ فیر راجے مانی دی سپاں والا، او صدقے مانی تے سپاں والا، آ مانی تے سپاں والا، او بلے۔ ایہہ پوائنٹ ایس سمیں دیکھدے آں سپاں والے نے اپنی ٹیم دے حصے جوڑیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ لو جی مارو تاڑی اگر کبڈی دی چس آ رہی اے۔ اک پوائنٹ ہور حمزہ سپاں والا اپنی ٹیم دے سکور، اپنی ٹیم 202 دے حصے جوڑدا اے۔ چل وی آ گیا ریڈ پاؤن واسطے منڈا فیر وچ میدانے۔ سفیان جٹ 7 والا، سامنے بلال جٹ بھولا سپاں والا۔ آ نال میں ویکھ رہیا شیلا مہر، کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے۔ آؤ دیکھ 2 نمبر توں نکل کے کیتا گبھرو نے حملہ، پر پوائنٹ ایس سمیں سفیان جٹ دا۔ اک انک دا ہور کیتا وادھا اسد گل ہوناں دی ٹیم واسطے۔ چل وی آ گیا کبڈی پاؤن واسطے منڈا فیر وچ میدانے۔ سامنے میں ویکھ رہیا ایس سمیں دانی جٹ، کوکا گجر، آ سپاں والا تے نال عمران دلو۔ ایہہ کیہڑا گبھرو ایس سمیں؟ او لگا ای دانی جٹ، صدقے تاڑی مارو۔ پچھلے میچ دے وچ وی کہندے دھوڑ پاتی ایس گبھرو نے۔ او بلے، او پھڑی ہوئی آ کھچ کہ بڑی اوکھی آ کبڈی وچ کھچ پٹنی تے لاہنی ڈھاک مترو، داء لگدے نیں محنت نال کھا کے خوراک مترو۔ ایدھر آ اویس، ایدھر آ، تینوں دانی انعام لے کے دیواں۔ اویس کالو صاحب ولوں محبتاں دا شکریہ، ویل ڈن زندہ باد، جنہاں ولوں جان کے نال اس ببر شیر دی ہوئے گی حوصلہ افزائی۔ ایتھوں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ اور سامنے چار جاپھیاں دی چین۔ ایس سمیں دیکھدے آں ایہہ بھولا سپاں، او لگا ای کنی توں نکل کے منڈا، پر اک پوائنٹ ہور رانے زین دا۔ ایہہ لکھاں دے انک دا کیتا وادھا کہ جے توں سجنا ہاسے دتے۔ لو جی، 372 کرم سر شہباز گجر کبڈی کلب دے پوائنٹ نیں 10 اور 202 دے پوائنٹ نیں 22۔ اک واری تاڑی مارو تاڑی۔ ایہہ 10:22 دا چلدا لائیو میچ اور روز بہر صاحب ولوں 10,000 روپیہ دتا جاندا 202 دی ٹیم نوں ٹورنامنٹ ون کرن لئی۔ محبتاں دا شکریہ۔ اور میرا ویر رانا کاشی رحم شاہ دی دھرتی، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اتفاق کبڈی کمیٹی سمندری دا شیر، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ انشاءاللہ سویرے بھائی ساجد دے پنڈ 213 چ بڑا تگڑا کبڈی کپ ہو رہیا۔ سمندری کبڈی کمیٹی دے رولاں دے مطابق چار اکیڈمیاں ہون گیاں۔ اور جی، ایہہ ساڈے ویراں نے جناب چیئرمین ملک صابر حسین وٹو صاحب، اویس ورک صاحب، وقاص کالو صاحب، شہری خان نے، ایہہ جیہڑے ویر عامر چک کے اپنے خالقِ حقیقی نوں جا ملے، عبدالرحمن ورگے، عتیق الرحمن ورگے شیر، ایہہ مت کہندے پریتاں سانجھیاں کیتیاں، اوہناں دے ایصالِ ثواب لئی ایہہ کبڈی دا کپ کروایا۔ محبتاں شکریہ ساڈے سرپرستی والا چیئرمین ملک صابر حسین وٹو صاحب اور جناب چودھری اویس ورک، شہری خان، اوہناں دے نال جناب چودھری وقاص کالو، ایہہ جنہاں دا پیار آ ساڈے اج دے اس کبڈی کپ نال۔ محبتاں میرے ویراں دیاں پریتاں، رب سوہنا انج ہی رکھے ایہناں نوں، انج ہی ایہہ گراؤنڈ آباد رہن۔ اور بابے اللہ رکھے ورگے اور بلال گجر مرحوم ورگے، ایہہ اوہناں دی یاد وچ اس دھرتی تے محبتاں۔ بابا اللہ رکھا مرحوم اور بلال گجر مرحوم، جنہاں دی یاد وچ اس دھرتی دے اتے ماں کھیل کبڈی نال پریتاں سانجھیاں کیتیاں گئیاں۔ 540 سراواں دی دھرتی، جناب صابر حسین وٹو صاحب چیئرمین، اوہناں دے نال شہری خان صاحب، اوہناں دے نال جناب چودھری وقاص کالو صاحب، چودھری اویس ورک صاحب دیاں محبتاں اور پورے پنڈ واسیاں دا کراں گے شکریہ ادا۔ 22:10۔ ایدھروں، او صدقے، او بلے سپاں والا تے مچھے دا وی، او صدقے، صدقے۔ اور جناب چودھری، نا، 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 چان، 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 کول، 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 ایسے مت کرو۔ اوئے ہیلو، کی کر رہا؟ ایہہ دوناں نوں ساڈی 2-2 منٹ میچ چ مار پاؤ۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری شروڑ گجر صاحب، آپ کا شکریہ۔ جناب چودھری عرفان صاحب، رانا مصطفیٰ صاحب اور جناب چودھری سعد صاحب، ویل ڈن، زندہ باد۔ جنہاں ولوں میرے واسطے محبتاں، مان سیوا۔ یار لڑنا نہیں چاہندے پت، صحت مند بندے اندر صحت مند دماغ ہوندا۔ پلیئر the مطلب آ برداشت۔ اور ایدھروں فیر کبڈی پائے گا لڈو بھٹی۔ اور سامنے دادی جٹ، ایہہ دوسری کنی گوگا گجر، اور کہندے نال سپاں تے دلو، اور صدقے لگا ای گوگا گجر۔ تے سب توں ببر شیر ایہہ تے سپاں والا زیادہ سفر کر کے آیا، اوہ گوگا گجر۔ آئے ہائے، سٹ محسوس کیتی۔ رب سوہنا مہر کرے کہ اوہناں پھلاں دی، بائی جی باقی باہر رہو۔ اللہ سوہنا معاف فرماوے۔ درود شریف پڑھو یار اک واری۔ سٹ محسوس کیتی آ گبھرو نے۔ پانی یار یکدم نہ پلایا یار۔ یار اک واری سارے ویرے درود شریف پڑھو۔ رب سوہنا مہر کرے، ایہناں گبھروآں دے اتے تتی ہوا نہ لاوے۔ ساڈے ملک پاکستان دا سرمایہ۔ اج 540 سراواں دی دھرتی اتے ایہہ فائنل مقابلہ، تھوڑی دیر واسطے کھیڈ روک دتی گئی آ کہ رب رب کردے بڈھے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کوئی کھوج کھرا نہیں لبھیا، سجدے کر کر ہارے۔ رب ہے تیرے اندر وسدا، وچ قرآن اشارے۔ بلھے شاہ رب اس نوں ملسی جیہڑا نفس اپنے نوں مارے۔ بلھے شاہ رب اس نوں ملسی جیہڑا نفس اپنے نوں مارے۔ ایہہ نشیاں توں پاک جوانیاں، ماواں دے ولی پت۔ اج 540 سراواں دی پوتر دھرتی دی زینت بنے۔ چیئرمین جناب ملک صابر حسین وٹو صاحب دیاں محبتاں، لمے چوڑے خرچے کیتے۔ اور سردار تسلیم زبیر وٹو صاحب جنہاں ولوں 1 لکھ روپیہ اور میرے ویراں دیاں محبتاں زبیر، شہری خان، وقاص کالو، اویس ورک، جنہاں نے پیار سانجھا کیتا اور پورے پنڈ واسیاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ۔ لو، اس دے نال ہی سماں، ایہہ کیہنے جتیا میچ بھائی؟ 202 نے۔ آ جی تاڑی مارو، ایہہ میچ کہندے 202 نے ون کر لیا، روز زبیر صاحب ولوں 10,000 روپیہ۔ لو جی تاڑی مارو، میچ 202 نے ون کر لیا، فائنل مقابلہ۔ ٹوئے وچ پیر پے گیا۔ میں کہیا ٹھیک آ، کچھ نہیں ہونا۔ کاشی۔ اوہ کاپی کتھے آ؟ ہاں جی، انشاءاللہ تھوڑی دیر دے بعد میرے مہماناں ولوں پرائز سیریمنی دا آغاز ہوئے گا۔ محبتاں دا شکریہ۔ اور آن والے سارے سجناں، متراں، بیلیاں نوں ویلکم، جنہاں نے اپنی پریت نوں یقینی بنایا 540 سراواں دے کبڈی کپ دے نال۔ توں اتھے کر رہیا تے بھین چود اوہنوں دے داں۔ اوہ تینوں بلاؤن ڈیا سی نا۔ جا، جا۔ کداں؟ بھائی سپیشل ہو جے۔ تیری مہربانی ہے یار۔ ہے کہ ایک ایک آپو اپنی لا لا۔ ہاں؟ لیٹر ساڈے، لیٹر ساڈے سیٹاں وچ۔ کیہدی؟ ایہہ کوئی لینا نواں؟ لؤ جی، آؤ جی، حافظ صاحب، ایتھے لے آئی، میں کہندا بھاجی بھاجی، اوتھے چلی۔ حافظ ظفر اقبال جی آؤ، تلاوت قرآن پاک دا آغاز ہوئے گا۔ ہاں جی، تلاوت قرآن پاک دا آغاز ہوئے گا۔ حافظ ظفر اقبال صاحب تلاوت کرنگے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد محمد أبا أحد من رجالكم أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. وسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. ماشاءاللہ، جزاک اللہ۔ آؤ جی، ٹورنامنٹ کمیٹی دے ممبران، سعد آوے جی، آن کے اپنا ساڈے مہماناں ولوں انعام وصول کرے۔ لو جی، اک واری تاڑی مارو شیر واسطے۔ ایہہ دوسرا وی آہدے شاعری۔ حسیب آہدے حسیب۔ جناب چیئرمین ملک صاحب حسن بٹو صاحب ولوں اوہناں دے دستے مبارک نال اچھے انتظام تے انعام۔ اک واری تاڑی مارو اس ببر شیر واسطے۔ ویل ڈن۔ آؤ جی، دوسرا حسیب وی آوے۔ افتخار وی آہدے۔ جناب امام حضرت ظفر اقبال صاحب، اوہناں ولوں انعام دتا جائے گا۔ لو جی، ایہدے واسطے، اس گبھرو واسطے تاڑی مارو پرزور محنت اس شیر دی۔ اور ساڈے مہماناں ولوں اوہناں دے دستے مبارک نال بیسٹ SM special prize دتا جا رہیا۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، ساڈے اج دے آفیشل صاحبان رانا اکرام صاحب، انٹرنیشنل آفیشل، چک نمبر 485۔ آؤ جی، تنویر مغل جی، تسی وی آؤ۔ اور جناب زاہد جٹ، ٹیکنیکل آفیشل، تحصیل سمندری۔ لو جی، تاڑی مارو۔ SM Rana اکرام صاحب، انٹرنیشنل آفیشل، اور صدقے چک نمبر 485۔ ایہہ ایسے علاقے دا شیر۔ لو جی، تاڑی مارو۔ انٹرنیشنل امپائر، جیہنوں تسی ٹی ویاں چینل تے لائیو دیکھدے اج، ساڈے مہماناں ولوں اوہناں دے دستے مبارک نال بیسٹ امپائر۔ اک واری تاڑی مارو، رانا اکرام۔ رانا صاحب، ادھر دیکھو، کبڈی دا سلطان آ صدقے۔ آؤ جی، لو جی، چک نمبر 3، بیجاں دی دھرتی، جناب زاہد جٹ، اک واری تاڑی مارو۔ نیشنل امپائر SM Zahid جٹ ساڈے مہماناں ولوں دستے مبارک نال ایہہ بیسٹ پرائز حاصل کردے ہن۔ آؤ جی، تنویر مغل، 50 بار دے کے، اک واری تاڑی مارو ایہہ شیر واسطے وی۔ ساڈے ٹیکنیکل آفیشل SM میرے مہماناں ولوں ادریس بٹو صاحب ولوں انعام، محبتاں دا شکریہ۔ آؤ جی، 65، 70 کلو بھار دا جیہڑا میچ ہویا، اوہدا بیسٹ ریڈر رو حمزہ۔ آ صدقے استاد شاہ دا شاگرد اور راؤ زبیر دا ویر ایس ویلے بیسٹ پرائز حاصل کرے گا۔ اور جاپھی رحمت جٹ 202 والا وی آ رہیا، 65 کلو the best. جاپھی رحمت جٹ، صدقے آ جا وی راؤ حمزہ، راؤ زبیر دا ویر ایس ویلے بیسٹ پرائز میرے مہماناں ولوں دتا جائے گا۔ جناب چوہدری شہزاد نمبردار صاحب ولوں محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ لو جی، تاڑی مارو اس منڈے واسطے۔ ایس سمیں میرے مہماناں ولوں بیسٹ پرائز 70 کلو بھار the best reader, well done, زندہ باد، راؤ حمزہ۔ اور 70 کلو بھار the best جاپھی رحمت، اک واری تاڑی مارو اس منڈے واسطے۔ آ صدقے ببر شیرا، ایس سمیں جناب شہزاد نمبردار صاحب ولوں انعام دتا جا رہیا۔ آؤ جی، پورے ٹورنامنٹ the best جاپھی، پنڈ 84 شمشمیر تاندی جٹ۔ اک واری تاڑی مارو یار، دوناں میچاں دے وچ یکا ثابت ہونا شیر۔ میرے مہمان ادھر دیا۔ آ صدقے دانی جٹ، جانی جٹ دا ویر، ایہہ پورے ٹورنامنٹ دے سب توں زیادہ سٹاپ کرن والا شیر۔ اک واری تاڑی مارو یار دانی جٹ واسطے، آصف تارڑ دا شاگرد ہے۔ ایہہ پنڈ 84 شمشمیر، ایہہ بابے رنگلی دے پنڈ دا ببر شیر۔ لو جی، مین آف the match نال جاپھی آ، ایہہ ڈچکوٹ والا۔ Hello, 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 hello. لو جی، مین آف the match اج دے اس کپ دا حمزہ سپا والا آن کے اپنا man of the match prize حاصل کرے، حمزہ سپا والا ڈچکوٹ۔ آ صدقے سپا والیا، میرے مہمان جناب چیئرمین ملک صابر حسین بٹو صاحب ولوں مین آف the match, اوہناں دے نال نال جناب چوہدری سردار تسلیم زبیر بٹو صاحب، اوہناں دے نال ادریس بٹو صاحب، شہزاد نمبردار صاحب، حافظ ظفر اقبال صاحب اور ملک ذوالفقار بٹو صاحب، اوہدی تاڑی مارو، مین آف the tournament. اور صدقے ببر شیرا، حمزہ سپا والا ڈچکوٹ دی دھرتی اور رانے وقاص دا شیر شاگرد۔ اک واری تاڑی مارو یار سپا والے واسطے۔ لو جی، man of the tournament, man of the match دلہ بھیڑے والا آن کے اپنا بیسٹ پرائز حاصل کرے، مین آف the match دلہ۔ آ جا دلیا ببر شیرا، ایہہ گرو سر دی دھرتی آ جی، دلہ آن کے بیسٹ پرائز حاصل کرے۔ اور پورے ٹورنامنٹ the best reader Rana چاند، پنڈ 74 بگینا، اک واری ایہدے واسطے مارو تاڑی۔ آ صدقے رانا پریشان ہو گیا سی پہلاں توں، مینوں بیسٹ دتا ہی نہیں۔ او مین آف the match بھائی دے رہے آں آپاں۔ ایہہ پہلوان پڑھے گھٹ ہوندے، عقل گھٹ ہوندی اے۔ لو جی، تاڑی مارو اس ببر شیر واسطے، صدقے ببر شیرا۔ ایہہ دو ویر آ، چیئرمین صابر بٹو صاحب، موچھا تے چاند دونے ہی بڑے ودھیا کھیڈدے آ۔ اک واری تاڑی مارو، پنڈ 74 بگینے دی دھرتی۔ اور پورے ٹورنامنٹ دا کہندے بیسٹ ریڈر ہویا 202 دی ٹیم ولوں رانا چاند، صدقے رانا۔ ایس ویلے دھن دھن کروان والا شیر۔ لو جی، مین آف the match, صدقے آ گیا دلہ گرو سر والا، تاڑی مارو اس ببر شیر واسطے، صدقے ببر شیرا۔ آن والے وقت دا سپر سٹار۔ لو جی، مین آف the جاپھی ٹورنامنٹ دا 373 والا بھولا سپا والا آوے، لاہور والا منڈا، رائے ونڈ والا شیر آوے، بھولا سپا والا۔ آ جا رائے ونڈ والا شیرا، ایہہ تیرے واسطے جائے گا مین آف the tournament. ایہہ صدقے رائے ونڈ توں آیا ببر شیر، جیہنے پورے ٹورنامنٹ دے وچ ودھیا کھیڈیا اور ساڈے مہماناں ولوں وی دستے مبارک نال ایہہ best prize man of the tournament دتا جائے گا اس ببر شیر نوں، بھولا سپا والا۔ آ صدقے۔ آ تہذیب کالو، صدقے دے کوئی انعام دوا لو بھولے نوں، میں کہندا ایتھوں دوا دے تہذیب کولوں۔ ادھر آوے تہذیب، تیرے ولوں، ایہہ تہذیب کالو ولوں انعام دتا جانا سپا والے نوں۔ تاڑی مارو یار سپا والے واسطے، صدقے تہذیب کالو۔ ایس ویلے میرے مہماناں ولوں اور صدقے تہذیب کالو ولوں ایہہ سپا والے دا نام ہے، اک واری تاڑی مارو، مین آف the tournament صدقے۔ ویل ڈن، زندہ باد تہذیب کالو۔ آؤ جی، 70 کلو والی سیکنڈ پرائز واسطے آوے بھائی حسنین گجر جی، آؤ۔ 449 سیکنڈ پرائز واسطے ٹیم کوچ بھائی حسنین گجر۔ آؤ جی، 449، 70 کلو بھار دا میچ ہویا۔ چھوٹے میچ دی رنر اپ ٹیم دے کوچ کدھر گئے؟ 49 والے کدھر گئے بھائی؟ آؤ جی آکاش، ایہہ ٹرافی وصول کرے گا، نمائندگی کرے گا 449 دی۔ اک واری تاڑی مارو۔ آ ہی گئے۔ آ جا، کدھر مڑ گیا؟ اوتھے دے کتے ٹرافی چوری نہ لے جائیں تے 202 دا بھائی۔ ایدھر دے مین آف the, تہاڈی پہلی ہے یار۔ لو جی، پہلے آہ سیکنڈ والا ایدھر آوے۔ آ بھائی کتھے، آہ منڈا کدھر گیا یار؟ آ جا بھائی، نمائندگی کرنی 449 دی۔ بھائی حسنین ہوناں دی ٹیم دی ٹرافی، ایہہ سیکنڈ پرائز میرے مہماناں ولوں دتا جائے گا۔ اک واری مارو تاڑی ایس ویلے۔ سیکنڈ پرائز 70 کلو بھار دے میچ دا میرے مہماناں ولوں دستے مبارک نال دتا جائے گا۔ چیئرمین ملک صابر حسین وٹو صاحب اور جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، پہلے پرائز واسطے ٹیم کپتان 202۔ لو جی، تاڑی مارو تاڑی۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس ویلے نقد کیش بمع ٹرافی اور میرے مہماناں ولوں، میرے سرپرست اعلیٰ، اوہناں ولوں، ایدھر پیسے وی لے لا پت، مڑ کے کہ شہری خانے رکھ لے۔ ایہہ تاڑی مارو اس ببر شیر واسطے۔ آؤ جی، سیکنڈ پرائز واسطے 76 کلو بھار دے ٹیم کوچ طاہر جٹ شہباز گجر کبڈی کلب 373 کرم سر۔ آؤ جی، نقد کیش بمع ٹرافی۔ آ وی طاہر جٹ، چوہدری شہباز گجر اور میرے چیف گیسٹ جناب سرپرست اعلیٰ چیئرمین ملک صابر حسین وٹو صاحب ولوں، جناب چوہدری سردار تسلیم زبیر وٹو صاحب، اوہناں دے نال جناب چوہدری شہزاد نمبردار صاحب، امام ماجد ظفر اقبال صاحب، اوہناں دے دستے مبارک نال اور ادریس وٹو صاحب دے دستے مبارک نال سیکنڈ پرائز دتا جائے گا۔ اک واری بھرپور تاڑی مارو۔ اور صدقے شہباز گجر کبڈی کلب، چک نمبر 373 کرم سر اور ٹیم کوچ طاہر جٹ۔ یار تاڑی تے بندی ہے۔ سیکنڈ پرائز، ایہہ اٹھاں ٹیماں دے وچوں ایہہ سیکنڈ پرائز حاصل کرن لئی ٹیم چک نمبر 373 کرم سر، شہباز گجر کبڈی کلب، ٹیم کوچ چوہدری طاہر جٹ۔ آ صدقے۔ لو جی، جیہڑا بندہ گھروں کبڈی دیکھنا، اک واری تاڑی مارو ایہناں واسطے۔ سیکنڈ پرائز ایس سمیں حاصل کردے ہاں میرے مہماناں ولوں 373 کرم سر، شہباز گجر کبڈی کلب دی ٹیم، کوچ طاہر جٹ اور شہباز گجر۔ آؤ جی، پہلے پرائز واسطے اسد گل تے استاد شاہد۔ آؤ جی، پہلا پرائز ٹیم کوچ اسد گل، چک نمبر 202 اور اوہناں دے نال نیں انٹرنیشنل کبڈی کھلاڑی جیہنے 2006 دے وچ جیہنے انڈیا دی دھرتی تے دھوڑاں پٹیاں، میاں شاہد۔ آ صدقے انٹرنیشنل کبڈی کھلاڑی پاکستان آرمی اور ٹیم کوچ جناب اسد گل پہلا پرائز حاصل کرن گے۔ چیئرمین جناب ملک صابر حسین وٹو صاحب ولوں اور سردار تسلیم زبیر وٹو صاحب ولوں، اوہناں دے نال نال جناب شہزاد نمبردار صاحب ولوں، ذوالفقار وٹو صاحب ولوں، حافظ ظفر اقبال صاحب ولوں ایہہ پہلا پرائز کیش بمع ٹرافی۔ او جی، اک واری مارو بھرپور تاڑی کہ کھا خوراکاں، کرو محنتاں سدا، موقعے ملدے نہیں، پہلے دوجے انعام کدے سوکھے مل۔ اسد گل اودھر دیکھنا۔ اور صدقے اور جناب شہری خان، میرا ویر اویس اور وقاص کالو دیاں محبتاں۔ اور ایس ویلے پہلا پرائز حاصل کردے ہاں ٹیم کوچ 202 اور صدقے اسد گل، مبارکباد دا مستحق میرا ویر، محبتاں شکریہ۔ روز مہر صاحب ولوں کہندے اگر 202 نے میچ ون کیتا، 10,000 اوہناں نوں وی دتا گیا۔ اک واری تاڑی مارو۔ ایس ویلے کیش بمع ٹرافی اور اسیں شکریہ ادا کراں گے اپنے مہماناں دا، جناب چیئرمین ملک صابر حسین وٹو صاحب، محبتاں شکریہ، اور جناب سردار تسلیم زبیر وٹو صاحب، ویل ڈن، زندہ باد۔ شہزاد نمبردار جی، ویلکم، محبتاں شکریہ، اور جناب سردار ادریس وٹو صاحب، ویل ڈن، زندہ باد، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور شہری خان ولوں، بھائی وقاص ولوں، پاکستان زندہ باد۔ آ لو جی بھائی۔